پاکستان، جیہڑے دنیا تے راج کردے پئے نیں، Canada, England, New Zealand, Europe جا کے پرفارم کردے نیں۔ ایہہ پاکستان دے امن دے سفیر نیں، محبت دے سفیر نیں کھڈاری۔ آ شوکت سپاں والیا، اورے آ ذرا۔ لو جی، سپاں والے نال آپاں گل بات وی کردے آں۔ لو جی، سپاں والے نال تسیں پیار صدقے۔ شوکت سپاں والے جی، آپاں نال گل بات کراں گے۔ سپاں والیا، کداں دا ماحول لگدا پیا جی؟ کبڈی سٹیڈیم دا افتتاح کیتا۔ ایس ٹائم 3 چک رامزوالی ولوں لالا جمشید صاحب دی محنت آ کبڈی پے گئی بانگے دی۔ او جاپھی نکلیا چٹھیاں دا پت باہر، زور لگدے پئے پر بانگا، بانگا، بانگا۔ کبڈی پاؤن واسطے وقاص ڈھلوں جٹ۔ چل جٹا چک دے پھٹا ذرا۔ پہلی کبڈی ہو گئی آ شہزاد بانگے دے ناں۔ دوجی کبڈی پاؤن واسطے آ گیا ڈھلواں دا پت۔ اگے چار انکھاں والے شیر پت کھڑے آ۔ 2 چک رامزوالی دی دھرتی، 3 چک رامزوالی دی دھرتی تے سجیا ہویا میلہ تے نمبر وی ہو گیا 2 چک رامزوالی دا۔ چلو جی ملک صفدر صاحب۔ اگلی کبڈی پاؤن واسطے رندھاویاں دا پت، اک واری فیر ڈویژن فیصل آباد دی نمائندگی کرن والا منڈا، ناں ہے محمد بلال رندھاوا جٹ۔ آ جٹ دی ریڈ، حملہ۔ او وجیا پریس، ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر 3 چک دا، نمبر 3 چک دا۔ کبڈی پاؤن واسطے 2 چک ولوں منڈا، چل پئی۔ 3 چک رامزوالی دی دھرتی، علی جٹ۔ جیا جٹا، جیا جٹا، جیا جٹا۔ یاری جٹ دی تے توں دا موچھا، کدے نہیں وچکاروں ٹٹدے۔ جٹ پاکستان جیہڑے دنیا تے راج کردے پئے نیں، Canada, England, New Zealand, Europe جا کے پرفارم کردے نیں۔ ایہہ پاکستان دے امن دے سفیر نیں، محبت دے سفیر نیں کھڈاری۔ آ شوکت سپاں والیا، اورے آ ذرا۔ لو جی، سپاں والے نال آپاں گل بات۔ سپاں والیا، کداں دا ماحول لگدا پیا جی؟ کبڈی سٹیڈیم دا افتتاح کیتا جا رہیا 3 چک دے وچ جی، شہباز۔ بولدا ہے دھاوا دھاوا۔ چل وی دیکھدے آں، چار سٹاپر۔ ٹائم ہو گیا یار۔ مزمل جٹ یو کے والے، عظیم چٹھے دا سوہنا، کتھے مزمل جٹ صاحب؟ چلو مزمل جٹ صاحب کتھے یو کے والے؟ جناب عظیم چٹھے نال ویراں توں ودھ پیار ہے، کہندے اوہناں ولوں انعام۔ علی عمران صاحب، ہونڈا۔ جناب عزت مآب علی عمران صاحب، ہونڈا شاہ کوٹ والے، جناب ایس ویلے محبتاں، پیار، پریتاں سانجھیاں کردے ہوئے۔ علی عمران صاحب، ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی، ایتھوں وارث کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ علی عمران صاحب، زیدی باجوے دا بولیا ہے دھاوا، تے منڈے نے کجھ پٹنے دی کوشش کیتی ہے۔ اویس کہندے نے، پر پوائنٹ ایس ویلے پرنس کبڈی کلب دے کھاتے۔ میاں لیاقت پھنگے والا جناب، اوہناں دے شیر پتراں دا سجایا میلہ اور میرے واسطے بزرگاں ولوں وڈا پیار پجیا۔ میاں لیاقت پھنگے والا، میاں عدنان لیاقت، میاں عرفان لیاقت، میاں طیب لیاقت، میاں عمران لیاقت اور ساڈا مہمان آیا ہویا گھوڑے والے توں میاں احسان صاحب۔ دیکھیں ذرا نبیل بندیشے دا دھاوا ایس ویلے، دیکھ ذرا مورھے ہو گیا ابرار کھرل، انٹرنیشنل کھڈاری حاجی ظہیر، چوہدری ظہیر ماہل صاحب، حاجی خورشید عالم سندھو ہوراں دا۔ ٹائم ہو گیا۔ فٹ۔ ہیلو، چل گیا جی۔ جیو۔ لو جی، کبڈی پے گئی آ۔ چھ چک۔ اگوں جاپھی استاد دلشاد شاد۔ پرے ہٹ ذرا منڈے۔ ٹیماں سن لو ذرا، دو ریویو ہون گے، میچ چلدا رہوگا۔ آہ دیکھ ذرا عدنان جٹ، حسنین جٹ دا ویر آ بھائی محمد نواز قصائی، وڈے پنج چک دے نال۔ اس منڈے دیاں۔ ایہہ آ عدنان، 10 چک دی دھرتی، استاد دلشاد شادی دا شیر۔ اگے چار جاپھی کھڑے آ، چار ہیرے پت کھڑے آ چھ چک دے، استاد نصیر بھٹے دیاں محنتاں۔ کیہڑا منڈا جیہڑا اس منڈے نوں لگوگا؟ جٹاں دا پت عدنان جٹ۔ آہ لگا ای جٹ، جٹ نوں دیکھ ذرا ڈکن دے آ 10 چک والا۔ نمبر ہو گیا 10 چک والے دا، نمبر ہو گیا عدنان جٹ دا۔ جیو جٹا، بلے بلے۔ چل وی بجلی۔ میرا اے پنجاب بیلیا، میرا اے پنجاب بیلیا۔ دیکھ ذرا، بجلی نوں لگا سی ایس ڈی او، لیکن نمبر بجلی دا، نمبر ہو گیا بجلی دا۔ اس میچ دے مہمان خصوصی بھائی جاوید قصائی، اس میچ دے مہمان خصوصی بھائی محمد جاوید قصائی۔ کبڈی پاؤن واسطے آ گیا استاد دلشاد شادی، استاد دلشاد 10 چک نوشہرہ کبڈی کلب دے شہزادے۔ اودھر دیکھ ذرا، منڈا دھمالاں پائی جاندا۔ بہت شکریہ سردار اظہر ڈوگر، المعروف سردار اجی ڈوگر، معاذ والا۔ ساڈی کمیٹی دے نال پورا پیار آ ساڈے ویر معاذ والے دا، سردار اجی ڈوگر دا۔ 624 ہری پور، عزتاں والی دھرتی، بلے بلے والی دھرتی۔ کمال دا کبڈی ٹورنامنٹ ہو گیا سٹارٹ۔ انشاءاللہ پورا سواد آؤگا۔ جداں جداں وڈے میچ سٹارٹ ہون گے، اوداں اوداں ہی کم وی ودھیا چلوگا۔ رانا مکھن تے نمبر ہو گیا رانے مکھن دا، رانے مختار فوجی دا پوتا، رانے شان شہید دا ویر آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے عدنان جٹ۔ طارق بھٹہ جی، اک منڈے دے جیہدے بامب لگی، اوہدی کبڈی نہ پوایو، نہیں تاں میچ ایتھے ہی مک جانا کہندے۔ نعمان صفدر ولوں اعلان آ، جس منڈے دے بامب لگی آ نا، اوہدی کبڈی نہ پوایو۔ آ جیو جٹا، چک تا پھٹا عدنان جٹ۔ آ گیا کبڈی پاؤن واسطے، ایدھر دیکھ ذرا، احد بجلی۔ جیو بجلی، نمبر ہو گیا احد بجلی دا۔ کیہڑے منڈے نے پاؤنی آ کبڈی؟ 10 منٹ دا میچ آ۔ اپرلیاں ٹیماں آؤ، اپرلیاں ٹیماں، اپرلیاں ٹیماں، اپرلیاں ٹیماں آؤ، اپرلیاں ٹیماں۔ 624 ہری پور، رانا معظم نقیب پروموٹ کردا، میاں ارشد جبان والا پروموٹ کردا، رانے اشرف دا پت، اللہ پاک غریق رحمت کرے، رانے تحسین دا ویر، رانے برہان دا چاچو، رانے تصیف دا ویر، رانے ضیاء دا ویر، رانا معظم نقیب، جیہدیاں محبتاں پیار پریتاں پورے علاقے چ کتے وی کوئی وی ٹورنامنٹ ہووے، ہر ٹورنامنٹ دے وچ ساڈے ویر دا پورا پیار ہوندا۔ اللہ پاک نے پورا نوازیا، پوری عزت دتی آ۔ رانا معظم نقیب جی، میچ سٹارٹ ہو گئے تیرے پنڈ اج، بلے بلے ہو گئی اج انشاءاللہ۔ رانے معظم نقیب دی اس کرماں بھاگاں والی دھرتی، میاں ارشد جاپان والے دا پیار اے، اپنے ویراں دے نال ہوؤگا پورا۔ 624 ہری پور، عزتاں والے لوکاں دی عزتاں والی دھرتی تے بلے بلے ہوؤگا۔ آؤ دیکھ ذرا منڈا 10 چک والا، استاد دلشاد شادی دیاں ٹریننگاں، طارق بھٹے دیاں ٹریننگاں وی پوریاں، لیکن نمبر ہو گیا 10 چک دا۔ اگلیاں ٹیماں نہیں آئیاں، ساڈے اپنے پنڈ دی ٹیم ہجے تک نہیں آئی۔ ایداں نہ کرو، ساڈے اپنے پنڈ دی ٹیم چھیتی گراؤنڈ دے وچ آؤ۔ ساڈے بزرگاں نوں جی آیاں نوں کہنے آں، ساڈے وڈے ویراں نوں جی آیاں نوں کہنے آں، ساڈے چھوٹے ویر جنے اپڑے آ، جی آیاں نوں کہنے آں، ساڈے نوجوان شہزادے جنے اپڑے آ، جی آیاں نوں کہنے آں۔ بہت شکریہ۔ آؤن والے سارے قابل عزت، قابل احترام ویراں نوں جی آیاں نوں، ویلکم۔ 624 ہری پور دی عزتاں والی دھرتی تے کبڈی عدنان جٹ دی۔ جیو جٹا، جیو جٹا۔ اگے دیکھ یارا، طارق بھٹے دی محنت بولدی آ، لیکن نمبر ہو گیا دلشاد شادی دا، نمبر ہو گیا نوشہرہ کبڈی کلب دا۔ چک آ گیا اک واری فیر کبڈی تے۔ چل وی محمد عبداللہ دی کبڈی، کیہڑا منڈا ڈکو گا؟ چاراں جاپھیاں دی بنی ہوئی سنگلی، چاراں جاپھیاں دی بنی ہوئی سنگلی۔ دیکھ ذرا رانا معظم نقیب، دیکھ ذرا ببر شیر ویریا، دبئی دے وچ اپنے پنڈ دے میلے دا سواد لین ڈئے آ، اپنے یاراں دے نال بیٹھے آ۔ آ ویر تہاڈے وی کمالاں کری جاندے آ، تیرے بھتیجے کمالاں کری جاندے، تیرے پنڈ دے عزتاں والے لوک کمالاں کری جاندے آ۔ جاپان دے وچ میاں ارشد صاحب وی بیٹھے آ، پورا پروموٹ کردے آ اپنے ویراں نوں، اپنے پنڈ دی کبڈی نوں۔ اللہ پاک عزت دیوے۔ جیہڑے ماں کھیڈ کبڈی نوں پروموٹ کردے آ، مالک سدا ہی اوہناں نوں پروموٹ رکھے۔ آ گیا کبڈی پاؤن واسطے 10 چک دی دھرتی۔ چل وی پترا، شیر جوان پتر 10 چک نوشہرے دا، رانے نعمان نومی دے نانکیاں دا پنڈ۔ ملک عادل۔ یار کوشش کریا کر، پروفیسر صاحب، ایہناں نوں دسیا کرو بئی سائیڈ توں قینچی نہ ماریا کرو۔ کل رات پرسوں دیکھیا نہیں؟ سائیڈ توں تے پچھوں قینچی نہ ماریا کرو یار شہزادیو۔ اللہ پاک تہانوں عزت دیوے، زندگی تندرستی دیوے، صحت دیوے میرے شہزادیاں نوں۔ احد بجلی، چل وی مکھنا بجلی آئی او۔ کل ساری دیہاڑی نہیں آئی، اج شامیں آئی آ۔ احد بجلی۔ کل جنہاں نے فریج چ وادھو گوشت رکھیا سی، ساریاں نے باہر وڑیاں بناؤنیاں ہن۔ چل وی منڈیا، کبڈی پاؤن واسطے استاد دلشاد شادی دا شیر آیا۔ آئے ہائے، جے او منڈے دا سٹائل اے، جاپھی وی پورا وا، لیکن گل نہیں بنی۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا 10 چک نوشہرے دا۔ اگے دسیا کہ اکو ہی ہاف اے اس میچ دا۔ اگلی ٹیم آؤ، استاد عابد جی کتھے ہو؟ استاد عابد تے اوہدے موہرے ٹیم آ ساڈا اپنا پنڈ 624 ہری پور فلائنگ ہارس، فلائنگ ہارس کبڈی کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جیو رانا فاروق خاں، جیو رانا داؤد خاں، جیو رانا نعمان صفدر، جیو میرے عزتاں والے حافظ رضوان عطاری، جیو رانا اجمل، جیو بابا محمد حسین، رانا مہران کاکا، رانا معظم، میاں وسیم فوجی، معاذ والا، اجی ڈوگر، وسیم کھرل، رانا شہزاد منج، وسیم رحمانی، میاں آصف، رانا حسنین، فیاض، رانا واصف، رانا سمید الرحمان۔ ایہہ آ جی ساڈی انتظامیہ کمیٹی۔ کبڈی دے اتے آ گیا منڈا جٹاں دا۔ چل جٹا، چک دے پھٹا ذرا ببر شیرا۔ جٹ دی کبڈی، ہو جاندا ای، ہو جاندا ای جٹ۔ استاد دلشاد شادی دا مان ودھا کے 10 چک نوشہرے واسطے کبڈی منڈے نے بلے بلے کراتی آ۔ بھائی محمد نواز قصائی دا منڈا شاگرد آ وڈے 5 چک والے دا، عدنان جٹ، حسنین جٹ دبئی والے دا ویر۔ اودھر بجلی دی پے گئی کبڈی، احد بجلی۔ آ دیکھ ذرا بجلی، آ جاندا ای احد بجلی، اک نام آ منڈے دا، برانڈ گنیا جاندا ویٹ دے ٹورنامنٹاں دے وچ۔ آ گیا کبڈی تے اک واری فیر 10 چک نوشہرے دی دھرتی۔ اگلیاں ٹیماں نہیں آئیاں ہجے تک، اگلیاں ٹیماں نہیں آئیاں۔ ٹیماں آؤ، ٹیماں آؤ۔ 10 چک۔ اللہ اکبر۔ جیو، جیو۔ جیو شہزادیا۔ اودھر دیکھ ذرا، دیکھ ذرا، طارق بھٹے دیاں محنتاں بولدیاں منڈیاں دے وچوں، محنتاں بول، اوئے ہوئے ہوئے ہوئے، آہ تے کبڈی وڈی ہو گئی آ۔ نمبر ریڈر دا، نمبر ہو گیا 10 چک دا۔ کمال کرتا منڈیو۔ یار جنہاں دے سامنے ایڈا سوہنا کم ہویا، کم از کم تاڑی مار دیو ایہناں ٹیماں لئی۔ نعمان، ساریاں گڈیاں نا اودھر دی آؤن ڈئیاں شادی ہال دے لاگے، کوئی ایہو جیہی رہنمائی ہووے بئی گڈیاں نوں پتہ لگے بئی اگوں دی آؤنا۔ چل آپے اوتھے کھڑی کر کے تر کے آؤن گے فیر۔ ٹیماں جیہڑیاں باہروں آؤن ڈئیاں نا، اوہناں نوں پتہ نہیں لگدا بئی ایہہ گڈی کھڑی کتھے کرنی آ۔ چلو جتھے وی آ سامنی سڑک تے کھڑی کرن گے، تر کے آؤ جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، وڈے میچ وی انشاءاللہ پہلا میچ سٹارٹ کر دینا اے۔ اس میچ توں ٹھیک 10 منٹ دا میچ آ، اس توں بعد میچ سٹارٹ وڈا انشاءاللہ اناؤنس کرن لگے آں بئی وڈا میچ ہیگا کیہدا۔ پہلا میچ کیہدا وا؟ حافظ رضوان عطاری، رانا داؤد صاحب، رانا نعمان صفدر صاحب، اک واری ایہہ وی اناؤنس کرنا، رانا صاحب، رانا فاروق خان جی، ایہہ وی اناؤنس کرنا بئی آپاں پہلا میچ کیہدا کراؤنا۔ لو جی، میچ گیا مک، میچ مک گیا۔ ہاف ٹائم چھا دے، ہاف ٹائم۔ ٹیماں نئیں آئیاں ایس وجہ توں، 1-2 منٹ آ بھا جی، ٹیماں لیاؤ۔ 624 ہری پور، فلائنگ ہارس کبڈی کلب، آؤ گراؤنڈ چ شہزادیو، کتھے رہ گئے او؟ استاد آبد جی، ٹیم لیاؤ۔ بہت شکریہ بھائی جاوید قصائی جی، تہاڈیاں محبتاں۔ لو جی، میچ ہو گیا سٹارٹ تے دوسریاں ٹیماں آ گئیاں تے 10 منٹ دا میچ تے فیر وڈا میچ۔ ٹیماں ساڈے کول الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ کہ ٹیماں ساڈے کول آ گئیاں ساریاں۔ میچ انشاءاللہ سٹارٹ ہون لگے، وڈے بلے بلے دا ماحول بنن لگا انشاءاللہ، انشاءاللہ۔ لو جی، پہلا میچ دلہا پاکستانی تے دوجے پاسے لاڑا پنجاب دا۔ ساڈے پنجاب دا شہزادہ لالا عبیداللہ کمبوہ، سانجھا پنجاب کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب تے دلہا پاکستانی تبشر جٹ نظام پور چیلیاں والا۔ ایہہ دوویں ٹیماں تیار ہو کے گراؤنڈ چ آ جاؤ جی۔ آہ جیہڑا میچ اے نا، شو میچ ہون ڈیا، مہربانی فرماؤ ذرا۔ ٹیماں تبشر جٹ دلہا پاکستانی تے شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ سانجھا پنجاب کبڈی کلب لے کے آیا۔ اللہ پاک غریقِ رحمت کرے، لالے صغیر دیاں یاداں اپنے ویر دیاں نال لے کے گراؤنڈ دے وچ لالا عبیداللہ کمبوہ، سانجھا پنجاب کبڈی کلب، لالا تنویر کمبوہ، لالا سیف کمبوہ، لالا عبیداللہ کمبوہ، چار ویر انٹرنیشنل استاد گامی دے شیر۔ آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ دوجے پاسے چھوٹے پرنس رانے نعیم بابر دا منڈا شاگرد دلہا پاکستانی۔ تبشر جٹ جی ٹیم لیاؤ بھائی، آصف پہلوان جی ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ نمبر ہو گیا احد بجلی دا۔ ٹیم لیاؤ جی، ٹیم لیاؤ بھا جی، ٹیم لیاؤ گراؤنڈ دے وچ۔ رونقاں لگ گئیاں، انشاءاللہ بہاراں لگ گئیاں۔ 624 ہری پور، ساڈے ویرے دبئی دے وچ لائیو جڑے آ، ساڈے ویرے کینیڈا دے وچ لائیو جڑے آ، امریکہ دے وچ لائیو جڑے آ، پوری دنیا دے وچ ساڈے ویراں the channel چلن ڈئے آ۔ پنجابی لہر سکندر ویرا، سپورٹس نواں لاہور تے کبڈی دا عشق، تناں کیمریاں تے پوری دنیا دے وچ ساڈا میلہ لائیو چلن ڈیا۔ 16-16 پوائنٹ برابر، 16-16 پوائنٹ برابر، برابر۔ عدنان جٹ، جاپھی وی تکڑا، جٹ وی تکڑا۔ نمبر ہو گیا جی عدنان جٹ دا۔ 16-16 برابر سی، لیکن 16-17۔ چل وی احد بجلی آیا ای مکھنا، مکھنا جے میچ جتنا تے جپھا کرنا پینا، جس ٹیم نے جپھا کرنا میچ اوہنے ای جتنا۔ او بلے بلے ہو گئی اج تے 624 ہری پور دی دھرتی تے، کمالاں ہو گئیاں، بلے بلے ہو گئی آ۔ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نئیں آؤندے فنکار جگ تے۔ تے ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ آہ پہلا ای میچ سٹاراں دا میچ ہو گیا۔ 16-16 تک پوائنٹ برابر گئے آ، 16-16 پوائنٹ برابر۔ لے ایس کبڈی توں بعد یا تاں ودھ جان گے تے یا پتہ لگ جاؤگا۔ جیو منڈیا، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ منڈا کمالاں کری جاندا، کمالاں کری جاندا، گٹ کھڑ لیا، گیا، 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 آئے ہائے۔ جیو منڈیا، منڈے نے کہیا پچھوں قابو نئیں کرنا، صرف بازی مارنی اے۔ جیو، نمبر ہو گیا جی۔ کی ہو گیا؟ آؤ جی، بسم اللہ۔ کی ہاں، چائے پانی؟ بہت شکریہ۔ چلو جی۔ آرام نال، آرام نال، آرام نال، پیار نال، محبت نال آپاں میلہ کامیاب کراؤنا انشاءاللہ۔ محبت ونڈنی، محبت، محبت، محبت۔ Love you, love you, love you. چلو پترا، چلو ببر شیرا، دیکھ یارا کبڈی ہری پور دی۔ آئی عزتاں والی دھرتی میرے تحصیل جڑانوالے دا شہزادہ پنڈ۔ 624 ہری پور، رانا مکھن، رانا مکھن، بلے بلے ہوئی آ۔ کبڈی، کبڈی، کبڈی۔ 624 ہری پور دی کبڈی، آئے ہائے۔ ایہنوں کہندے رانے معظم نقیب دا میلہ۔ آئی رانے۔ اشرف دے پت دا میلہ۔ آئی دیکھ ذرا ہری پور دے عزتاں والے لوکاں دا میلہ۔ آئی میاں ارشد جاپان والے دی محبت۔ اودھر دیکھ ذرا کبڈی تے فیر اک واری، اک واری فیر منڈا چھا گیا۔ پرے ہووو ذرا، چھت دے رحمانی دی وسل کے نمبر ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ یار ٹیم کتھے رہ گئی آ؟ ٹیم کتھے رہ گئی آ؟ ٹیم کتھے رہ گئی آ؟ اوئے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ شہزادیو۔ ایہہ ٹیم بلے بلے کراؤ گی۔ ایہدے وچ رانا معظم آپ وی کھیڈو گا۔ ایہہ رانا معظم رانے نعمان دا ویرا چھوٹا، چاچا وی معظم تے بھتیجا وی معظم۔ آ جاؤ ذرا ببر شیرو۔ حافظ رضوان عطاری، رانا داؤد، رانا فاروق پورے راضی اپنے میلے تے۔ پہلا میچ ای پٹاکیاں والا ہو گیا آ۔ بلے بلے ہو گئی آ ہری پور دی عزتاں والی دھرتی تے۔ آہ دیکھ منڈا عدنان جٹ، جاپھی وی تگڑا لگا ای۔ پرے ہٹ، پرے، پرے، آرام سے، آرام سے، آرام سے، آرام سے، آرام سے۔ ہاں، ہاں، جپھی پائی دی ہوندی اے، کوئی گل نئیں۔ لو جی، ٹیم آ گئی، فلائنگ ہارس آ گیا کبڈی پاؤن واسطے۔ ایدھر دیکھ ذرا، آہ منڈا کہندے طارق بھٹہ بڑا مان کردا ایس منڈے تے۔ کہندا منڈا پورے بھرویں جسے والا اے، نمبر لیاؤ گا۔ لیکن جاپھی وی استاد شاہ دی کہندا میرے تکڑے آ۔ گل نئیں بنی، نمبر ریڈر۔ او ٹیم والیو، تھوڑے جیہے پرے ہو جاؤ ذرا۔ چلو جی، چلو، چلو۔ یار، اوہنوں اپنے ماں پیو دی سونہہ لگے جیہڑا اپنے بچیاں نال پیار کردا نا۔ ایہہ دسو ذرا، ہری پور والا میلہ بلے بلے ہویا پہلا میچ تے، اک واری تاڑی لا کے دسو ذرا، بچیاں دا میچ ای کمال ہو گیا آ۔ جیو شہزادیو، جیو پنجابیو، اللہ پاک سلامت رکھے تہانوں۔ آ بابے کول پاپڑ لے کے وی کھانے آ، جیہڑے سودا ویچدے پھردے آ، ایہناں ساریاں دے چھاپے آپاں ویہلے کرنے آ مل لے کے، اوداں نئیں۔ ایہناں ساریاں کول آپاں چیز لے کے کھانی آ۔ ایہہ بڑی آس نال آیا، کوئی فیصل آبادوں آیا، کوئی شیخوپوریوں آیا، کوئی کتوں آیا۔ ایہناں دی آس اللہ پاک نے، رزق اللہ نے دینا، لیکن آپاں وسیلہ بننا۔ ایہناں کول 10-20 روپے دی چیز لے کے کھانی آ۔ سردار اجی ڈوگر آپ وی گراؤنڈ چ آ گیا۔ آ جیو شہزادیا، ایدھر دیکھ ذرا، رانے نعمان دا چھوٹا ویرا، اللہ پاک، ساڈے علاقے دی شان آ، رانا نعمان صفدر، رانے معظم نقیب دا بھتیجا، صحت دوے، زندگی تندرستی دوے، چھیتی چھیتی فٹ ہو کے گراؤنڈ دے وچ آوے۔ ان فٹ آ میرا ویرا، ایہدی گھاٹ پوری پاکستان دی کبڈی نوں نظر آؤندی آ، کیونکہ اللہ پاک نے پورا اک رنگ لایا سی، پورا پیک تے سی منڈا۔ اللہ پاک بری نظر توں محفوظ رکھے۔ بس نظر لگ گئی کتے منڈے دے، سٹ لگی آ۔ دعا کرو سارے ویر، چھیتی چھیتی ہری پور دا شہزادہ فیر اک واری گراؤنڈاں دی زینت بنے تے ناں ہری پور دا ای اچا ہونا۔ پنڈ والیو، ناں تہاڈے پنڈ دا ای اچا ہونا۔ آہ منڈا پھڑ گیا ای، آہ منڈا پھڑ گیا ای، پھڑ گیا ای، پھڑ گیا ای، پھڑ گیا ای، پھڑ گیا ای۔ آہ دیکھ یارا، کمال کر گیا ای، کمال کر گیا ای۔ جیو، جیو، جیو کبڈی، ہری پور والے دی کبڈی۔ میرے سیداں دا میلہ، آلِ نبی اولادِ علی دی محبت دا میلہ تے نمبر جاپھی دا۔ نمبر ہو گیا 10 چک نوشہرہ کبڈی کلب دا۔ چل منڈیا عدنان جٹ۔ او طارق بھٹے دیو شیرو، ایدھر تہاڈا ویر پھڑ لیا اگلیاں نے۔ جے شریکا پٹنا تے جپھا کرو ذرا۔ آ بڑا منڈا تیز آ، لیکن گل نئیں بنی۔ حسنین جٹ دا ویر عدنان جٹ وی پورا ایس ٹائم قائم آ منڈا۔ چل وی احد بجلی، بجلی آئی آ، پرے ہووو ذرا۔ بجلی لین سر کر لا ذرا۔ بجلی، احد بجلی۔ بہت شکریہ بھائی جاوید قصائی جی، اوہناں ولوں میرے واسطے بطور اناؤنسر محبت اپنی آ، ایس قابل سمجھیا اپنے نکمے جیہے ویر نوں، بہت شکریہ۔ آ دیکھ یارا احد بجلی دی کبڈی، 624 ہری پور دا پہلا ای میچ کمالاں دا ہو گیا۔ چھوٹا میچ تے برانڈ میچ، چھوٹا میچ ای برانڈ میچ ہو گیا۔ احد بجلی، نمبر ہو گیا احد بجلی دا، نمبر ہو گیا احد بجلی دا۔ کمال کر گیا منڈیا، آ گیا کبڈی پاؤن واسطے فیر اک واری۔ ایہہ آ منڈا استاد دلشاد شادی دے شیراں دے وچوں اک شیر اے، ملک۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ساہی دا۔ چل وی منڈیا پا کبڈی۔ آ دیکھ ذرا، آ دیکھ ذرا، منڈا طارق بھٹے دا آ گیا۔ رانا مکھن، 10 چک نوں میلہ سجنا، بلے بلے دا ماحول بننا۔ چار آل اوپن کلب، 10 چک، 10 تاریخ نوں انشاءاللہ اناٹھ دے وچ۔ آئے ہائے، ایس منڈے نے اگے وی کمال کیتی اے، لیکن ہن نئیں، ہر واری نئیں گل بندی ویرے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ آ دیکھ ذرا منڈا کبڈی پاؤن واسطے نوشہرہ کبڈی کلب، 10 چک نوشہرہ کبڈی کلب ولوں۔ منڈے نے دھوڑ ای پٹی آ، منڈے نے کہندے دھوڑ ای پٹی آ۔ کمالاں کیتیاں منڈے نے، کمالاں کیتیاں، کمالاں کیتیاں۔ آئے ہائے، دیکھ ذرا منڈے دیاں لگنیاں، پٹ چیر لیا، پٹ چیر لیا، پٹ چیر لیا، پٹ چیر لیا۔ کبڈی، کبڈی کراتی آ۔ 624۔ پہنچو وی ہری پور، ہری پور۔ آئے ہائے میرے تحصیل جڑانوالے دا شہزادہ پنڈ۔ آ چھوٹے میاں کمالاں کری جاندا چھوٹے میاں۔ نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ کبڈی کیہنے پاؤنی آ؟ کبڈی پاؤگا احد بجلی۔ چل وی بجلی، احد بجلی۔ ٹیماں آؤ جی، ٹیماں آؤ بھا جی، ٹیماں آؤ۔ السلام علیکم۔ کی حال اے بھائی؟ السلام علیکم۔ چل وی شہزادیا، آ لگ گیا رانا مکھن اک واری فیر۔ رانا تے احد بجلی، پرے ہو ذرا رانا۔ بجلی ایڈی چھیتی نئیں قابو آؤندی، بجلی صرف قابو کردی آ، آؤندی نئیں۔ چل وی حسنین جٹ۔ عدنان اے، نمبر ہو گیا عدنان دا، نمبر ہو گیا عدنان دا۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ میچ مک گیا۔ میچ مک گیا۔ اگلیاں ٹیماں میچ سٹارٹ کراؤ جی۔ وڈا میچ آ۔ لالا عبیداللہ کمبوہ سانجھا پنجاب کبڈی کلب، اوہدے موہرے ٹیم آ دلہ پاکستانی نظام پور چیلیاں والا تبشر جٹ۔ 25 پوائنٹ آ 10 چک دے، 26 پوائنٹ 6 چک دے، 26۔ ایداں ای آ جی، 25 26۔ 1 پوائنٹ توں ہار جت ہوئی اے جی، کمال کر گیا جی۔ 6 چک دے 26، 10 چک دے 25، 1 پوائنٹ توں 6 چک طارق بھٹہ جت گیا جی۔ لو جی، اگلا میچ استاد عابد تے اوہدے موہرے ٹیم آ ساڈا اپنا پنڈ 624 ہری پور۔ استاد جی، السلام علیکم۔ 10 نیکیاں میریاں ہو گئیاں۔ الحمدللہ۔ لو جی، ساڈے مہمان خصوصی بھائی محمد جاوید قصائی، جنہاں ولوں میرے واسطے وی 2000 روپیہ اپڑیا۔ بہت شکریہ بھائی محمد جاوید قصائی، منڈی بچیانے والے۔ شکریہ ساڈے پروہنے۔ کی گل، اوہناں نوں نظر نئیں آؤندا؟ ہتھ پھڑ کے چل، چھیتی کرو جی، کہندے چھیتی چھیتی تعارف کرو۔ ایہہ اوہ مہمان آ جنہاں تکلف کوئی نئیں ہیگا۔ جیو، بے تکلف مہمان خصوصی بھائی محمد جاوید قصائی، وڈا پنج چک، بھائی نواز قصائی نال پوریاں محبتاں ایہناں ویراں دیاں۔ جیو، بلے بلے کراتی آ۔ رانا معظم نقیب، رانے اشرف دا پت، رانے تحسین دا ویر، رانے ضیاء دا ویر، رانے توصیف دا ویر، رانے برہان دے چاچو دی محبت پیار پریت، 624 ہری پور دا اوہ شہزادہ، انٹرنیشنل لیول تے منڈا ایہدا ناں بولدا۔ رانا معظم نقیب جی، لو you, تہاڈی محبت دا شکریہ جی محترم۔ شروع کرا لو، میچ شروع کرا لو، میچ شروع کرا لو، میچ شروع کرا لو بھا جی۔ شروع کراؤ، شروع۔ تیل، بام، گریس، لیکوئڈ چیز بھا جی بند آ، فل، فل بند آ۔ اپرلا جیہڑا میچ آ، سانجھا پنجاب کبڈی کلب، لالا عبیداللہ کمبوہ تے دوسرے پاسے دلہ پاکستانی، تبشر جٹ، تبشر جٹ دلہ پاکستانی، نظام پور چیلیاں والے دی دھرتی تے دوجے پاسے 42 گاہ بے لوپوکی استاد گامی دے شہزادے۔ ایہہ بھائی جان پہلا جیہڑا میچ آ نا انٹرنیشنل لیول تے، آئے ہائے رانا معظم، رانا معظم۔ رانا معظم، بہت شکریہ جناب استاد محترم، بہت شکریہ۔ بھائی جاوید ولوں اک واری فیر محبت اپڑی اے میرے ورگے نکمے واسطے۔ بھائی جاوید قصائی، لو you. آہ دیکھ ذرا کبڈی، ویکھ ذرا بلے بلے دا ماحول بن گیا 624 دی دھرتی تے۔ جیو منڈیا، جیو منڈیا۔ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ کھیڈ کبڈی سب توں سوہنی، سوہنا جگ دا میلا۔ آہ دیکھ ذرا جوانی شوکدی آ، جوانی شوکدی آ منڈیاں دے وچ۔ چل وی رانے نعمان دا نکا ویر رانا معظم لگا ای، رانے نعمان دا چھوٹا ویرا لگا ای، رانا معظم، رانے معظم نقیب دا بھتیجا۔ آہ بلے بلے کراؤگا، نہیں پتہ لگ گیا کاں بھر لیا لک۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ چل وی، آہ دیکھ ذرا منڈا فیر اک واری۔ آہ ساڈے اپنے پنڈ 624 ہری پور دی دھرتی دا شیر پت۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ کیہڑے منڈے نے پاؤنی کبڈی؟ کبڈی پاؤنی استاد عابد، چھ چک والا، چھ چک والا۔ حاجی صدیق صاحب کپڑے والے دا شہزادہ میاں صاحب، ویلکم۔ رانا، رانا، آئے ہائے، چھڈو جی، چھڈو، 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 double touch, double touch, double touch, double touch. Number ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ پالی۔ چل وی شہزادیا، ایہہ آ منڈا۔ او یار، نہ کر۔ چھ چک استاد عابد دے شہزادے۔ لو جی، رانے معظم نقیب ولوں، رانے معظم دا ہر جپھا 1000 روپے دا۔ آئے ہائے، ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، لجپالیاں کریے تاں بولدا۔ لجپال پریتاں نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ آہ بلے بلے کراتی آ رانے معظم نقیب ولوں، رانے تحسین دے ویر ولوں، رانے اشرف دے شہزادے پت ولوں، رانا معظم، رانے نعمان دے ویر دا ہر جپھا 1000 روپے دا۔ لے وی گنتی شروع کر لا معظم۔ آہ چاچے نے بینک والیو کاپی کھول ہٹ جاؤ، کیہڑے کم لگے ہو تسیں، ہٹ جاؤ۔ نمبر کیہدا جی؟ نمبر سائی دا، نمبر سائی دا جی۔ شادے رحمانی دی وسل کے نمبر سائی دا۔ بس، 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 معظم، بس۔ کبڈی اک واری فیر ہری پور اے، 624 ہری پور دے عزتاں والے لوکاں دی عزتاں والی دھرتی تے بلے بلے دا ماحول بنیا ہویا۔ اوہ دیکھ ذرا منڈا کر گیا قابو، کر گیا قابو استاد عابد، استاد عابد چھ چک والا۔ استاد عابد کمالاں دے منڈے تیار کیتے آ ماشاءاللہ۔ اللہ پاک برے وقت توں، بری نظر توں محفوظ رکھے۔ منڈے کمالاں کری جاندے۔ چھ چکیے، چھ چکیے، نمبر چھ چک دا، نمبر ہو گیا استاد عابد دا، نمبر ہو گیا استاد عابد دا۔ میاں جی ویلکم۔ حاجی صدیق صاحب کپڑے والے، اوہناں دا شہزادہ میاں جی ویلکم۔ کبڈی تے چھوٹی دنیا، 1000 روپیہ، 1000 روپیہ، پہلا 1000، پہلا 1000، پہلا 1000 قابو، پہلا 1000 قابو کر یارا، پہلا 1000 قابو، پہلا 1000 قابو کر یارا، پہلا، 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 پہلا۔ رانے معظم نقیب ولوں، رانے اشرف دے پت ولوں پہلا 1000 روپیہ۔ جیو۔ میاں نہید بوٹا صاحب، بہت شکریہ ویر جی، محبتاں دا شکریہ۔ چل وی منڈیا پا کبڈی، کبڈی فیر اک واری استاد عابد، استاد عابد دا شیر۔ نا، نا، اینا کھلا کیوں چلن ڈیا؟ اللہ پاک غریق رحمت کرے۔ کبڈی نال سچا ای سچا پیار کرن والے حاجی لطیف صاحب کپڑے والے، اللہ پاک اپنے پیارے حبیب دی شفاعت نصیب کرے۔ اوہ دل دی دھڑکن بند ہون دی وجہ توں اللہ پاک نوں پیارے ہوئے آ۔ اللہ پاک اوہناں نوں جنتاں دے وچ اعلیٰ مقام دیوے۔ میاں نہید صاحب دے والد محترم جناب حاجی لطیف صاحب کپڑے والے، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ مینوں اعزاز حاصل آ کہ میں اک واری اوہناں نوں میں وی عمرے تے بھیجیا جی اپنے نال گروپ دے۔ اللہ پاک اوہناں نوں جنتاں دے وچ اعلیٰ مقام دیوے۔ عظیم انسان کبڈی توں دور ہوئے جی۔ چل وی منڈیا، کبڈی تے دیکھ ذرا۔ زین لگا ای۔ زین، زین، جیو زین۔ ہائے ہائے، زین، گل نہیں بنی پت۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر اک واری ہری پور دی دھرتی، ہری پور دی دھرتی۔ چٹا نشور رنگ آ منڈے دا، اوہ جاندا ای دھوڑاں پٹدا۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ بھائی جان ٹیماں، لالا عبیداللہ کمبوہ شیرِ پنجاب، سانجھا پنجاب کبڈی کلب لے کے اپڑے آ۔ حاجی خورشید عالم سدھو صاحب والی ٹیم اے۔ آ جاؤ ذرا گراؤنڈ دے وچ، سانجھا پنجاب کبڈی کلب۔ وسیم کھرل، جیو کھرلا، کھرل، میں آئے ہائے، جیو کھرلا، آ کھرل، او کھرل قوم ای شہزادی آ، ایہناں نے انگریز پنجاب چوں کڈھے آ کھرلاں نے۔ میں احمد خان ہاں جھامری، میرا نامہ ساندل بار، میرے ویری گورے ککنے، میرے فتحانے سن یار، میں چھانگے مانگے وسدا، میرا نام نظام لوہار اے۔ جیو کھرلا۔ آ گیا کبڈی تے فیر اک واری استاد عابد دا شیر، چھ چک دی دھرتی۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے لگو گا؟ ہری پور والا لگا ای فیر اک واری۔ ہری پور والا چھوٹے قد والا وڈا پلیئر، لیکن گل نہیں بنی، نمبر ہو گیا۔ رانا معظم، رانے نعمان دیا ویرا، 1000 روپیہ۔ رانے معظم نقیب دے، تیرے ہر جپھے تے تیرے چاچو ولوں، رانے اشرف دے شیر پت ولوں ہر جپھا 1000 روپیے دا۔ نمبر ریڈر دا، نمبر ہو گیا جی ریڈر دا۔ چل پترا پا کبڈی، چھوٹا سٹار آیا ای، چھوٹا سٹار آیا ای۔ 1000 روپیہ رانے معظم دے۔ وسیم کھرل، چل وی ببر شیرا، دکھا ہاں ذرا اپنا کم۔ میگنیٹ کدھر چلا گیا؟ آ لگا فیر اک واری۔ پرے ہٹ، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ پالی۔ استاد عابد چھ چک والا، چار شیر پت کھڑے آ۔ کیہڑا منڈا لگو گا پالی نوں؟ کیہڑا منڈا راہ ڈکو گا پالی دی؟ چل وی پترا، کبڈی تے فیر اک واری دیکھ ذرا، چھوٹی دنیا کمالاں کری جاندی۔ پہلا جیہڑا میچ ہویا، 1 پوائنٹ توں ہار جت ہوئی آ۔ تبشر جٹ جی ٹیم لیاؤ، لالا عبیداللہ جی ٹیم لیاؤ۔ رانا معظم لگ گیا، رانا معظم لگ گیا۔ رانا معظم، رانے نعمان دا چھوٹا ویرا، رانے معظم نقیب ولوں ہر جپھا 1000 روپیے دا سی ایس منڈے دا۔ اودھر دیکھ ذرا، چٹا ددھ جوان دا جثہ، بلے بلے کراؤندا، چھوٹی عمر دے وچ کبڈیاں وڈیاں پائی جاندا منڈا۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ جیو کمالاں، جیو کمالاں، جیو کمالاں۔ 624 ہری پور دی دھرتی تے کمالاں ہو گئیاں۔ اج تے فیر اک واری لگا ای معظم، رانا معظم، رانے نعمان دا ویر۔ آؤ دیکھ ذرا، چک لیا منڈے نے۔ نا، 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 کہندا نا بھائی جان نا۔ منڈا کہندا میں فیر آؤنا۔ کوئی گل نہیں۔ رانے معظم نقیب ولوں ہر جپھا 1000 روپیے دا۔ دبئی دے وچ لائیو جڑے آ، سکریناں نال جڑے آ، کبڈی دے عشق پنجابی لہر سپورٹس نواں لاہور دیاں سکریناں۔ اج ون سونیاں اکھاں بلے بلے دا نظارہ کر رہیاں ماں کھیڈ کبڈی دا۔ دوجیاں ساریاں ملکاں دے وچ جتھے جتھے پنجابی وسدے، اوتھے اوتھے ساڈا پنجابی لہر کبڈی دا عشق تے سپورٹس نواں لاہور تے میری تحصیل جڑانوالے دا ببر شیراں دا میلہ، سیداں دا میلہ، ساڈے آلِ نبی اولادِ علی دا میلہ، 624 ہری پور دا میلہ۔ کمالاں کری جاندے منڈے چھوٹے ای۔ ایہہ میری میری تحصیل جڑانوالے دے چھوٹے شہزادے آ۔ تحصیل جڑانوالا برانڈ ساڈی تحصیل آ۔ پہلا ورلڈ کپ ہویا، ساڈی تحصیل دا کپتان امتیاز عالم، ساڈی تحصیل دا ملک بنیامین، ساڈی تحصیل دا محمد نواز باجا، ساڈی تحصیل دا سپاں والا، ساڈی تحصیل دا اللہ پاک غریق رحمت کرے جنگی گھوڑا، ساڈی تحصیل دا کلیم اللہ جٹ، ساڈی تحصیل دا رانا نعمان صفدر، ساڈی، ہیں؟ ٹیماں آؤ جی، ٹیماں۔ بھائی جان پروفیسر عبدالحفیظ گجر آف تادلیانوالہ، بھائی شادا رحمانی، طارق بھٹا، ایہہ آ ساڈے جی میچ ریفری۔ آ جاؤ بھائی جان ٹیماں۔ لو جی، میچ کہندے مک گیا، صرف اک ادھے منٹ دا میچ آ۔ تے بھائی جان ٹیماں دوویں پہلے دیاں، کیونکہ سانوں جیہڑی اجازت آ نا رات 12 وجے تک آ۔ ایہہ مہربانی فرماؤ، ٹیماں ساڈے نال تھوڑیاں جیہیاں تعاون کرو۔ ایہہ تہاڈی محبت آ، تہاڈا پیار آ، تہاڈی پریت آ۔ ساڈا میلہ کامیاب کراؤ۔ 12 وجے تک سانوں اجازت آ تے 12 وجے توں پہلوں پہلوں اسیں میچ وائنڈ اپ کرنے آ۔ میچ جیہڑے آ نا 12 وجے تک وائنڈ اپ کرنے آ۔ جیو منڈیا، دیکھ ذرا منڈے دی کبڈی، سوہنا منڈے دا سریر آ، سوہنا ہیئر سٹائل بنایا ہویا آ۔ کمال کر گیا منڈا، کمال کر گیا منڈا، کمال کر گیا۔ آ دیکھ ذرا منڈے نے قینچی ماری آ، پوری بلے بلے کراتی آ۔ جیو، جیو، جیو۔ استاد عابد دیاں ٹریننگاں منڈیاں دے وچوں جھاتیاں ماردیاں۔ چھ چک دی دھرتی، چھ چک دی دھرتی دا شیر پت۔ نمبر ہو گیا استاد عابد دا، نمبر ہو گیا استاد عابد دا۔ چل منڈیا پا کبڈی۔ کبڈی چھ چک ولوں فیر اک واری، کبڈی چھ چک ولوں اک واری فیر۔ ساڈے کیمریاں نال جنے ویر جڑے آ، لائیو ساڈے پنڈ دی کبڈی ویکھن ڈئے آ، ساریاں نوں۔ اوہ دیکھ ذرا رانا معظم اے، رانے نعمان دا نکا ویرا، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ آ رانا معظم نقیب، چھوٹا بھتیجا وی، چھوٹا بھتیجا وی آ گیا گراؤنڈاں دے وچ۔ تیرے چاچے نے تیرا پورا مان رکھیا پت۔ ہر کبڈی 1000 روپے دا جپھا تیرا۔ آ گیا کبڈی تے فیر اک واری۔ چل پترا ہری پور والیا، کمالاں کر دے یارا، پنڈ دا ناں اچا کر دے۔ اج ویسے وی پوری دنیا تے ہری پور، ہری پور، ہری پور ہون ڈئی آ، کیونکہ ماں کھیڈ کبڈی پنجابیاں دے دلاں دے وچ وسدی آ تے ماں کھیڈ کبڈی دا میلہ سجیا ہویا۔ جیو۔ نمبر ہو گیا جی ہری پور دا 624، ہری پور فلائنگ ہارس کبڈی کلب، جیہنوں دو منڈے پروموٹ کردے آ، اک راجپوتاں دا، اک میاں برادری دا، رانا معظم نقیب تے میاں ارشد جاپان والے۔ اوہ دیکھ منڈا فیر قابو کر گیا، قابو کر گیا، قابو کر گیا۔ کہندے وسیم کھرل کہندے منڈے نوں۔ نمبر ہو گیا جی 624 ہری پور دا۔ پا پترا کبڈی، کبڈی ہری پور ولوں فیر اک واری آ گئی آ۔ پالی دی کبڈی ویکھنی آپاں۔ چل پترا پالی، پالی دا ناں بولدا ویٹ دے ٹورنامنٹاں دے وچ۔ اوہ ماریا کنی والے منڈے نوں ٹچ۔ ہن لگو گا پتا، منڈا اگوں وی پورا تکڑا وا۔ بس، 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 چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو۔ نمبر ریڈر۔ اپنے آپ وی لگ گیا تے پت تاں وی فاؤل آ، تاں وی اوہدا ای نمبر۔ اپنے آپ نوں تاں بچاؤنا سی بچے۔ کبڈی چھ چک دی، چھ چک دی۔ تبشر جٹ، نظام پور چیلیاں والا بھائی۔ اوئے اودھروں ہجے ریڈر نئیں آیا او بھائی۔ بھائی آصف پہلوان جی، ٹیم لے آؤ، تبشر جٹ لے آؤ ٹیم گراؤنڈ دے وچ۔ تبشر جٹ ٹیم لے آ شہزادے گراؤنڈ دے وچ۔ تبشر جٹ ٹیم لے آؤ، شہزادیو ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ انشاءاللہ، انشاءاللہ 5، 6، 7۔ 5 تریک نوں 23 چک چ ٹورنامنٹ، 6، 7 نوں وی 23 چک جڑانوالیوں ستیانے روڈ تے، 5، 6، 7 نوں ای 96 شری دے وچ میلہ سجو گا 3 دن دا۔ اس توں بعد 10، 11، 12، 13، 10 تریک نوں اناڑ دے وچ، 11، 12، 13 انشاءاللہ، انشاءاللہ 93 چک دے وچ، فیر 18، 19 34 چک، 20 تریک نوں میرے اپنے پنڈ 3 لکھ روپئے انعام دا میلہ اکو دن دا بلے بلے ہوؤ گی انشاءاللہ۔ اودھر دیکھ منڈا کمالاں کر گیا۔ نمبر کیہدا جی؟ نمبر جاپھی دا، نمبر فلائنگ ہارس کبڈی کلب، جیہنوں پروموٹ کردا ساڈا راجپوتاں دا پردھان پت، انٹرنیشنل کبڈی پروموٹر رانا معظم نقیب، تے اوہناں دے نال جاپان والے، آہ منڈا فیر قابو کر گیا۔ لگوگا پتہ۔ چل وی چھ چکیا، چل وی ہری پور والیا، ڈک ہاں یارا، آئے ہائے، آہ ڈک گیا ای منڈا۔ منڈا جاؤگا کہ نہیں، لگوگا پتہ۔ میں تے ماہیا انج مل گئے جیویں ٹچ بٹناں دی جوڑی، ٹچ بٹناں دی جوڑی ورگوں مل گیا منڈا۔ جیو منڈا، آئے ہائے، جیو۔ بس، بس پت، بس۔ او بس، اوہدا دند ای نہ کڈھ دئیں کوئی۔ نمبر ہو گیا جی جاپھی دا۔ کوئی نہیں، کوئی نہیں پت، ٹھنڈے، ٹھنڈے، ٹھنڈے۔ کبڈی پاؤن واسطے اودھر ویکھ لا رانا معظم، سٹائل ویکھ لا تیرے، شریکا پٹنا تے جپھا کرنا پینا پترا۔ ایہہ آہ دیکھ ذرا منڈا اودھروں وی ٹچ وج گیا۔ لگوگا پتہ، لگوگا پتہ۔ کبڈی، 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 کبڈی۔ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ۔ بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ۔ چڑھدی نہیں گڈی آ، چڑھاؤنی پیندی آ۔ ویلکم جناب، شیرِ پنجاب، لالا عبیداللہ۔ لالا توں ٹوپی سر توں لاہیں گا تے پتہ لگوگا گراؤنڈ چ آ گیا۔ ساڈا شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، اوہدے نال میرے پاکستان آرمی دا شہزادہ کاشی سندھو۔ ویلکم، ساڈے پاکستان دے دو انملے شیر گراؤنڈ دے وچ آئے آ۔ Welcome, welcome, welcome. لالا عبیداللہ کمبوہ۔ نہیں لالے ورگے جمدیاں ماواں پتر روز دیہاڑے، ایہنے مار کے حب تے بکلاں دے وچ کئی گبھرو سجناں واڑے۔ چیتے ورگیاں پھرتیاں تے باز جیہی اکھ، نہیں لالے ورگے جمنے، اونج ساہی ہون گے لکھ۔ لالے نے اللہ دی مہربانی نال کمالاں کیتیاں، ملکِ پاکستان دے جھنڈے نوں پوری دنیا سلاماں کرائیاں۔ استاد جگا جی ویلکم۔ اوہناں دے نال نال کاشی سندھو، کاشی سندھو اوہ شیر آ جیہنے رانے حیدر ورگے شہزادے، جیہنے فرخ رندھاوے ورگے ہیرے، جیہنے طلحہ گجر ورگے شیر تیار کر کے ساڈی پاکستان دی کبڈی نوں دتے آ۔ ایہہ دوویں انملے شہزادے اج میرے گراؤنڈ دے وچ اپڑے آ، میری تحصیل دے وچ اپڑے آ۔ جی آیاں نوں، ویلکم۔ نمبر ہو گیا جی۔ جی منڈے، بس کر رہیا کر پت۔ اگے ودھنا تے فیر جھکنا پینا پت۔ چل شہزادیا چل، چل شہزادیا چل۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی چٹے رنگ دا منڈے نے کچھا پایا۔ منڈا کہندا دھوڑاں پٹ دیاں گا انشاءاللہ، استاد عابد دی پگ اچی کر دیاں گا۔ تے دوجے پاسے دیکھ یارا، حافظ رضوان عطاری، رانے داؤد دی ٹیم، رانے فاروق دی ٹیم تے نمبر استاد عابد دا۔ چل پترا، کبڈی تے آ گیا فیر اک واری ہری پور، 624 ہری پور، رانے معظم نقیب دا پنڈ، میاں ارشد جاپان والے دی محبت۔ رانے اشرف دے پت نے دسیا کہ میلے دے نال ایداں محبتاں کری دیاں۔ آ جی آ منڈیا، سٹائل سوہنے آ منڈیاں دے وچ، بلے بلے کرائی جاندے آ، دھمالاں پوائی جاندے آ۔ ساڈے دیس پنجاب دے انکھاں والی دھرتی، انکھاں والی دیس پنجاب دی دھرتی تے چھوٹے چھوٹے شیر پت۔ جیو، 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 منڈا پٹ کر گیا قابو، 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 گٹ قابو کیتا، گٹ گھٹ کے پھڑ لئیں وے۔ ہجے ساڈی عمر ایاݨی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہاݨی، کئی وچھڑ گئے نیں ہاݨی، کئی وچھڑ گئے نیں ہاݨی۔ ہائے ہائے۔ آ جی آ منڈیا، بس بس پت بس، کمالاں کر گیا۔ حافظ رضوان عطاری ولوں تیرے واسطے انعام ہے۔ جیو، جیو ہری پوریو، جیو ہری پوریو۔ نا جزاک اللہ، بہت شکریہ۔ اودھر دیکھ یارا، منڈا فیر اک واری، منڈا فیر اک واری استاد عابد دا ناں اچا کرن واسطے پوری جپھی پائی بیٹھا۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ ٹیماں آؤ جی، لالا جی، ٹیماں لے کے آؤ ہن۔ منٹ مارو ذرا، لالا عبیداللہ کمبوہ جی، ٹیم لیاؤ ذرا۔ ببر شیر ویریا، ٹیم لے آ لالا عبیداللہ۔ تے دوجے پاسے تبشر جٹ، آصف پہلوان جی، ٹیم لیاؤ۔ چھوٹا پرنس رانے نعیم بابر دا شاگرد تبشر جٹ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش، ویلے دا ناس نہ کرو، ہن آ جاؤ گراؤنڈ دے وچ۔ کبڈی تے فیر اک واری منڈا دھوڑاں پٹن واسطے۔ ایہہ لگ گیا، لگ گیا 1000 روپیہ ای۔ آ رانے نعمان دیا ویرا 1000، رانے معظم دیا بھتیجیا 1000۔ ایہہ منڈے دا اپنا ناں وی رانا معظم آ۔ رانے اشرف دے پت ولوں، رانے تحسین دے ویر ولوں، رانے برہان دے چاچو ولوں 1000 روپیہ ہور بن گیا۔ لے وی مہران، نوٹ کر لا ذرا پیسے، منڈے واسطے پیسے نوٹ کری جاؤ ذرا۔ چاچا پردھان اے، چاچا پردھان پروموٹ کردا اپنے بھتیجیاں نوں۔ نمبر ریڈر the, number ہو گیا ریڈر دا۔ ہری پور دی ٹیم جت گئی آ تے رانے معظم نقیب ولوں دعوت آ تہاڈے واسطے، بلے بلے کرا داں گے انشاءاللہ۔ آ گیا کبڈی پاؤن واسطے فیر اک واری منڈا چھ چک دی دھرتی۔ چل پترا، امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ کھیڈ کبڈی سب توں سوہنی، سوہنا جگ دا میلہ۔ ایہہ جگ دا میلہ وی سوہنا تے ساڈی ماں کھیڈ وی سوہنی۔ تے پروفیسر حفیظ، اوئے اودھر وی کبڈی، اوہ کی بن گیا؟ او جیو، یا اللہ تیری سپرد۔ اٹھ، اٹھ پت۔ شکر آ منڈے نوں چکر آیا سی، بچ گیا۔ چل وی شہزادیا، آ لے، سارا ٹبر ای پے گیا۔ ہری پوریو، ایداں دے نہ کرو، پنڈ آئے منڈے۔ میچ مک گیا، میچ مک گیا۔ اک کبڈی جی۔ اچھا جی، استاداں دی کبڈی رہندی۔ چلو جی استاد جی، یا اللہ تیری سپرد۔ چل وی شہزادیا، چھڈ دے ایہنوں۔ ہاں، پرے ہو یارا، پرے ہو، پرے ہو۔ ہائے ہائے، جیو، ایداں۔ شہزادہ، شہزادہ۔ لالا جی، ہن ویلے دا ناس نہیں کرنا، مہربانی فرماؤنی ذرا۔ لالا جی، مہربانی فرماؤنی ذرا۔ لالا عبیداللہ کمبوہ جی، مہربانی فرماؤنی آ۔ تبشر جٹ، 12 وجے تک اجازت آ، مہربانی فرماؤ ذرا۔ Hello, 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 mic check, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی کہ جو مالک ہر ہر دا تے اس دا نام اچارن والا کسے مداں نہیں ہردا۔ ڈبہ ساڈے سر تے رکھیا تاں مینوں لگدا شاید۔ ایہدا کوئی حل کر۔ کہ اس دا نام اچارن والا کسے مداں نہیں ہردا، تے اس دا نام اچارن والا کسے مداں نہیں ہردا۔ کہ فضل تیرے دیاں لوڑاں ربا، تے تینوں کاہدیاں تھوڑاں ربا، تے چنگا اپنے پلے کجھ نہیں، میں وچ عیب کروڑاں ربا، تے توں ہی بخش توفیقاں مینوں، بدیاں توں منہ موڑاں ربا، تے آپ وی بچاں پٹھے راہاں توں، ہوراں نوں وی موڑاں ربا، تے کر منظور نظر دی زاری، ہتھ پیا تیتھوں جوڑاں ربا، ہتھ پیا تیتھوں جوڑاں ربا۔ کہ جھکدا پیا ہے عرش وی زمین ولے، کہ رکھن کون غریباں دی لج آیا۔ بھاویں شاہ تے بھاویں گدا ہے سی جو، آساں لے سوہنے ول بھج آیا۔ تے ناصر شاہ صدیاں بعد وی انج لگدا اے کہ جیویں سوہنا زمانے تے اج آیا، جیویں سوہنا زمانے تے اج آیا۔ اور کہ میں اک ککھ ساں تے ککھاں توں بہت ہولا، میں اک ککھ ساں تے ککھاں توں بہت ہولا، تے تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا۔ توں لکھ کیتا، میں لکھ ہو کے کدے نہیں تیرے واسطے ککھ کیتا۔ تے وڈے جگریاں والیا سائیاں، فیر وی نہیں توں اپنے کرم توں مینوں وکھ کیتا۔ تیں انج کردا سردار میں کوئی ویکھیا نہیں، جیویں میرے آقا غریباں دا پکھ کیتا، جیویں میرے آقا غریباں دا پکھ کیتا۔ کہ عیباں والیاں دے ربا عیب کجیں، ہو تینوں یار دے یاراں دا واسطہ ای۔ عیباں والیاں دے ربا نبھا عیب کجی، ہو تینوں یار دے یاراں دا واسطہ ای۔ تے کیتے سن جیہڑے سوہنے نال عرش اتے، اوہناں قولاں اقراراں دا واسطہ ای۔ اوہناں قولاں اقراراں دا واسطہ ای۔ تے روندا رہیا سی محبوب جتھے امت خاطر، اوہناں ڈونگھیاں غاراں دا واسطہ ای۔ تے روندی رہی سکینہ جتھے ٹیک لا کے، تینوں اوہناں دیواراں دا واسطہ ای۔ تے قیدی ہو کے جتھے جتھے ٹری زینب، تینوں اوہناں گلیاں بازاراں دا واسطہ ای۔ تے دن حشر دے سانوں توں بری کر دئیں، ہو تینوں پنجاں تے 12 دا واسطہ ای، تینوں پنجاں تے 12 دا واسطہ ای۔ کہ جتھے تنگ نہ سمجھن تنگیاں نوں، جتھے تنگ نہ سمجھن تنگیاں نوں، تے جتھے ملن انگوٹھے جمیاں نوں، جتھے وال ترسدے کنگھیاں نوں، اکھاں تے چنیاں، دند گھڑیڑے، تاں توں مگدا رہیں وے سورجا، سدا کمیاں دے ویہڑے، تاں توں مگدا رہیں وے سورجا، سدا کمیاں دے ویہڑے۔ اج ایہہ ساڈی تحصیل جڑانوالے دا اک برانڈ پنڈ، اور جے میں اپنی اس پنڈ نال گل بات دی گل کراں تے شروع توں لا کے اج تک جیہڑی محبت، جیہڑا پیار، جیہڑی الفت اور جیہڑی وفا اس پنڈ 624 ہری پور توں اج تک مینوں ملی آ، میں اوہدا اپنے زندگی دے وچ جیہڑا دان نہیں دے سکدا۔ جیہڑے میرے پہلے مان سنمان توں لے کے اج تک جیہڑے ہوئے آ، اوہ اس پنڈ توں شروعاتاں ہوئیاں اور اس پنڈ توں ہی جاری آ۔ رب ایہناں ویراں نوں سلامت رکھے۔ ایہہ سب دی سانجھ آ۔ اور اج دا ایہہ سالانہ عظیم الشان کبڈی دا کپ، ایہہ جیہڑا حضرت پیر غوث پاک سرکار آپ دے، پیر غوث پاک سرکار نواں سیاپا توں پاؤن ڈیا گل۔ نعمان، گل سنو۔ او گل سن اوئے، ہیلو نعمان۔ چلو جی، جداں بہتر لگدا کر نعمان توں۔ نعمان، جداں تیری سمجھ لگدی۔ اور جناب سالانہ عرس مبارک پیر غوث پاک سرکار، اور جناب ساڈے سید بادشاہ آل نبی اولاد علی، جناب پیر طریقت رہبر شریعت مرد قلندر سید احمد علی شاہ صاحب شیرازی قادری قلندری لاہوتی، اور جناب ساڈے مرشد قابل احترام ساڈے سراں دے تاج جناب صاحبزادہ علی حیدر شاہ صاحب، اور جناب سید ولی حیدر شاہ صاحب، اور صاحبزادہ سید وصی حیدر شاہ صاحب، جناب دا بہت بہت شکریہ۔ اور جداں کہ سب ویراں نوں پتہ آ بئی ایہہ سالانہ میلہ سجدا آ، پہلوں جیہڑا کہ اوہ جیہڑا چھوٹے لیول تے ہوندا سی ولیج سسٹم دا وژن توں لے کے اج انشاءاللہ تعالیٰ آل اوپن انٹرنیشنل جیہڑے کھڈاری اس دھرتی دے اس گراؤنڈ دے وچ جیہڑے تہانوں ویکھن نوں ملن گے۔ سب دا بہت بہت شکریہ جنہاں نے اس میلے دے نال پوریاں محبتاں کیتیاں۔ ایہہ ساڈے سارے پنڈ دی سانجھ آ، اک بندے دا اسیں ناں نہیں لے سکدے کیونکہ سب ایہہ متراں دا پیار آ۔ کیونکہ میاں صاحب فرماؤندے بئی کلا ہتھ کدے نہیں دھپدا تے اک دوجے نوں دھوندا، تے یاراں باجھ محمد بخشا کون کسے نوں روندا، تے یاراں باجھ محمد بخشا کون کسے نوں روندا۔ تے یاراں نال ہی ٹولیاں سجدیاں نیں تے ٹولی کوئی نہیں ہوندی کلیاں دی۔ آ جناب ساڈے بگ سپانسر، ساڈے بگ پروموٹر، جنہاں ولوں ساڈے واسطے وی کھلے مان سنمان کیتے گئے۔ سانوں کدے ایہہ پیسیاں دی راہیں محبتاں ونڈیاں بھراواں نے۔ اور میرے واسطے 125 موٹر سائیکل جیہڑا، اوہ وی ایسے پنڈ دا شہزادہ، جنہاں ولوں محبت آئی سیگی، جنہاں ولوں میرا مان سنمان کیتا گیا سی۔ جناب ساڈے قابل احترام میاں ارشد جاپان والے، اک برانڈ ناں ایہہ ساڈے میاں ارشد جاپان والے، فلائنگ ہارس کبڈی کلب دے اونر۔ جدوں وی ویراں نے آواز ماری آ، کہندے آ بئی کبڈی اسیں پروموٹ کرن دے وچ پورے دن رات اک کراں گے اور محبتاں ساڈیاں کیتیاں۔ ٹھیک ہو گیا۔ لو جی، پہلا میچ جیہڑا آ شیرِ پنجاب کبڈی کلب اور پاکستانی دلہ۔ ہاں جی، سانجھا پنجاب، لالا عبیداللہ کمبوہ صاحب اور اوہدے موہرے ساڈا پاکستانی دلہ، ایہہ دوویں ٹیماں ہون گیاں۔ اور اس توں اتلا میچ جیہڑا ایہہ کری والا تے ملک بنیامین کبڈی کلب۔ ایہہ اگلیاں ٹیماں وی بائی تیار ہو جاؤ ذرا، ملک بنیامین کبڈی کلب۔ اور اس توں اتلا میچ جیہڑا تیسرا میچ ہوؤگا، 19 چک چھوٹا پرنس کبڈی کلب اور اوہدے موہرے منڈی بجیانہ استاد اشتیاق گجر کبڈی کلب۔ دوویں ٹیماں ایہہ وی تیار رہن۔ ایہہ تنے دس دتے جیہڑے میچ جداں جداں ہونے آ، تاں مہربانی کرنی آ، ایہہ ٹیماں جیہڑا ویلے دی قدر کرنی آ، کیونکہ ایہہ پاکستان دے تنے وڈے چینل اج سدے ہوئے آ بھراواں نے۔ پوری دنیا دے وچ اج لائیو جیہڑا آ ٹیلی کاسٹ کیتا جا رہیا اج 624 ہری پور دا سارا میلہ۔ کی بھا جی؟ بسم اللہ جی۔ بابا حسنین جی۔ ہاں جی۔ بابا حسنین جی، ایدھر اشرف بھرا دی گل سن لو۔ راجو پہلوان، لو جی برو۔ لو جی، ٹیماں مہربانی کرو جیہڑا تیار ہو کے آؤ میدان دے وچ۔ اور جناب بہت بہت شکریہ ساڈے قابلِ احترام، ساڈے انشاءاللہ MPA صاحب ہی آ ساڈے لئی تاں، ساڈے حافظ رضوان عطاری صاحب، جناب دا بہت بہت شکریہ۔ اور اس پنڈ دا کپتان ساڈا ایہہ رانا داؤد، اور اس وقت دا سٹار کھڈاری جیہنے اس دھرتی دا نہیں، اس علاقے دا، اس علاقے تحصیل جڑانوالے دا، بلکہ تاں ہن پنجاب دی گل کریے تاں پورے ورلڈ دے اتے ناں چمکاؤن والا ساڈا ویر۔ اج ایہنے جوگر بوٹ پائے آ تے اتوں لال جیہی شرٹ پائی ہوئی آ۔ ایہہ ساڈے رانا صفدر صاحب، اوہناں دا شہزادہ پت رانا نعمان صفدر، رب سوہنا عزتاں بخشے۔ جداں کہ سب بھراواں نوں پتا وی اس ویر دے انجری ہوئی سیگی اور آپریشن we کامیاب الحمدللہ ہو گیا۔ تاں سب ویر دعا کرو وی ایہہ سانوں بہت جلد گراؤنڈاں دے وچ نظر آوے، جیہدے پہلے ایہناں علاقیاں دا ناں اچا کیتا اس گبھرو نے، چھوٹے وزن دے لیولاں توں لے کے وڈے میلے انٹرنیشنل لیول تک۔ ایہہ رانا نعمان صفدر ساڈا ویر، جیہنے پوری دنیا دے وچ ناں چمکایا۔ پنڈ والیو، جیہڑا بندہ پنڈ نوں پیار کردا، ہری پور نوں، اک واری رانے نعمان صفدر واسطے ذرا تاڑی تے مارو ذرا، اس بھرا دا حوصلہ ودھاؤن واسطے۔ رب عزتاں بخشے۔ رانا نعمان صفدر بچیا، توں سانوں ویسے کمیٹی وچ نہیں صحیح لگدا، سانوں توں کھیڈدا ہی گراؤنڈاں وچ سوہنا لگدا۔ اللہ تینوں بہت جلد جیہڑا ایہہ گراؤنڈاں دا شنگار بناوے۔ اور بہت بہت شکریہ، ایہہ ساڈے قابلِ احترام ساڈے ایہہ استاد بابا محمد حسین نیں، ہر واری محبتاں والے، ساڈے بہت پیار والے آ جناب استاد محمد حسین جی، لو you. اور جناب بہت بہت شکریہ ساڈے وڈے ویر جناب قابلِ احترام رانا سمید الرحمن اور اوہناں دے نال نال جناب ساڈے ویر رانا اجمل اور رانا داؤد کپتان ساڈا ویر آ۔ جناب ساڈا ایہہ شہزادہ بھرا آ، اللہ پاک تندرستیاں دیوے، استاد رانا فاروق، اک خوش مزاج اور اک محبتاں والا ویر ساڈے جناب استاد فاروق صاحب۔ کتھے گا؟ شکر۔ ہاں جی، اوہ تھوڑا جیہا نا لائٹاں وڈیاں ہون تاں فیر بھرا ساڈے نظر آؤندے۔ استاد آصف جی، بسم اللہ جی۔ ایدھر اوہ سارے سٹار کھڈاری آ گئے آ۔ میرا خیال راہ اودھر دی رکھیا ہویا نا۔ بسم اللہ جی، ایتھے تاں سارے سٹار کھڈاری۔ رانا نعمان اج کہندا جے میں نہیں کھیڈنا تے کھڈاری سارے سٹار ہون گے۔ لو جی، انٹرنیشنل انشاءاللہ میلہ سجوگا۔ اور استاد رانا کاشی صاحب اور ساڈا شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، اوہ وی ساڈے اس کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ۔ اور وسیم کمبوہ دا ایہہ منڈا شاگرد آ رانا نعمان صفدر۔ اور جناب بہت بہت شکریہ، ایہہ ساڈے ویر استاد رانا فاروق صاحب اور جناب رانا فیاض صاحب اور جناب ساڈا ویر انکھیلا ویر ساڈا میاں وقار، آہ ساڈے قابلِ احترام ساڈے ویر فوجی وسیم صاحب، آہ جناب ایہہ ساڈے رانا موسم نقیب صاحب اس منڈے نال بہت پیار کردے آ۔ اج دیکھ پگ کیسی بنھی ہوئی آ آلو ویچن والیاں طرح۔ ایہہ ساڈا ویر مہران کاکا۔ ودھیا۔ لو جی، ایدھر استاد آصف اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ، اور شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ جی، برائے مہربانی ٹیم لے کے آؤ میدان دے وچ۔ شیرِ پنجاب لالا۔ عبیداللہ کمبوہ جی، مہربانی ذرا۔ لالہ عبیداللہ کمبوہ صاحب، ٹیم لے کے آؤ میدان دے وچ۔ اور رانا نعمان، حافظ عرفان عطاری صاحب، آ جناب ساڈے جیہڑے اج دے آفیشل ہون گے، ساڈا برانڈ ویر استاد شہادہ گھمار، اور جناب پروفیسر عبدالحفیظ گجر صاحب تاندلیانوالے توں، اور ہور کیہڑا ریفری؟ رانا داؤد وی مینوں لگدا نا۔ ہاں جی، لو جی، اک اعلان ہور سن لو۔ ایہہ رانے نعمان ولوں اعلان آ بئی جیہڑی جتی دا کھیڈ سکدا نعمان، جتی دا کھیڈ نہیں سکدا تے جیہڑا ہری دا منڈا اوہ کھیڈ سکدا آ۔ جتی ٹیم the بئی پلیئر نہیں کھیڈ سکدا، ہری ٹیم the دوسری ٹیم ولوں کھیڈ سکدا آ۔ اعلان آ ساڈی کمیٹی ولوں، ایہہ گل نوں ذرا سن لو بئی جیہڑے جتی ہوئی ٹیم دا کھڈاری اوہ تسی مطلب کھڈا سکدے ہو دوسری ٹیم دے وچ۔ ایہہ رانے نعمان ولوں ساڈی کمیٹی ولوں اعلان آ۔ سو مہربانی، بہت بہت شکریہ رانا توصیف صاحب اور جناب استاد اشرف جی اور فوجی آصف صاحب اور جاوید قصائی صاحب، بہت بہت شکریہ جاوید قصائی صاحب ولوں، ساڈے واسطے مان ہے۔ اور جناب ساڈے نہید بوٹا صاحب، اپنے وقت دا بہت ودھیا کھڈاری اور پہلوانی دی دنیا دے وچ وی اچا ناں، جناب اوہناں نوں وی ساڈے واسطے کھلے مان محبت دا بہت بہت شکریہ۔ اور لالہ جی ہن ٹیم لے کے آؤ ذرا، لالہ جی مہربانی کرو ذرا ٹیم لے کے آؤ میدان دے وچ۔ اور پاکستان دیاں ساریاں چینلاں تے اج دی جیہڑی ایہہ کلی کلی گل بات ہے، لائیو ٹیلی کاسٹ کیتی جاؤگی۔ ایہہ پنجابی لہر سکندر ویر جی، تہانوں وی اسی ویلکم کردے آں۔ اور اوہدے نال ہی ساڈے کبڈی دا عشق چینل، ساڈا شہزادہ ویر بھائی طاہر گجر، بھائی عبدالرحمن گجر، ایہہ ساڈے سمندری والے۔ اور ادھر سپورٹس نواں لاہور بیٹھا نا بھائی عثمان، بسم اللہ جی، بہت نیویں ہو کے بیٹھے آ۔ ایہہ ساڈے سپورٹس نواں لاہور، ایہہ بھائی عثمان، ساڈے شہزادے ویر بھائی احمد گجر صاحب، بہت بہت شکریہ۔ لو you جی، اینوں ساتھ بسم اللہ جی، سب دا بہت بہت شکریہ۔ اور اج دی ایہہ میرے نال سانجھ پاؤن گے تنویر بلا صاحب۔ اور ساڈے نال ساڈا وائس آف کرکٹ نفیس بھٹی۔ اج انشاءاللہ گل بات جیہڑی ساری سانجھی ہوؤگی۔ اور آؤ جی ہن لالہ جی مہربانی ذرا ٹیم لے کے آ جاؤ۔ پہلاں وی تہانوں دسیا گیا بئی 12 وجے تک ساڈے کولے ٹائم آ، سو مہربانی کرنی آ بئی جیہڑی آپاں ٹائم دے مطابق آپاں اج دے میچ کرائیے ذرا۔ تاں نعمان ویرے، ٹیماں نوں ذرا کر اشارے، مہربانی۔ اور کری والا اور ملک بنیامین کبڈی کلب، بھائی ملک امان اللہ صاحب، اوہ وی ٹیم ذرا تیار کر لین۔ راجو پہلوان، کرو ذرا ٹیم تیار، مہربانی کرو ذرا ٹیم تیار کرو۔ اور استاد محمد حسین جی، سب دا بہت بہت سارا شکریہ۔ رانا سمید الرحمن اور رانا داؤد اور فوجی وسیم صاحب اور ساڈے ویر حافظ رضوان عطاری صاحب اور جنے وی اس استاد رانا فاروق صاحب، جنے وی اس پنڈ دے واسیاں دا پیار آ اور ساڈے بگ سپانسر، ساڈے گولڈ سپانسر جناب ساڈے رانا معظم نقیب دبئی والا، ساڈا یاراں دا یار، ساڈا یار انمولا، اللہ پاک تندرستیاں بخشے۔ ایہہ ساڈا مہان ویر آ، جیہڑا کہندا کہ بئی دلوں مخلص ہو کے کبڈی دے نال جڑیا ہویا۔ نہیں تاں یقین منو، کوئی 1000 روپیہ وی دے دے تاں مگر فون کر کر کے کہندے ہوندے بئی ساڈا ناں نہیں آیا۔ ایہہ لکھاں روپیے خرچ کرن والا ساڈا ویر رانا معظم نقیب، اج تائیں اس بھرا نے سانوں ایہہ الاما نہیں آیا بئی ساڈا اس تھاں تے ناں نہیں آیا۔ اور الحمدللہ اسی تاں وی پوری کوشش کری دی آ، کیونکہ ساڈی کبڈی دے ایہہ سانبھو والے، ایہناں نوں تندرستیاں بخشے، کیونکہ ایہو جیہے ویراں کر کے کبڈی جیہڑی آ، کل روڈاں تے سی، اج کروڑاں تے آ۔ رب ویراں نوں سلامت رکھے۔ رانا توصیف صاحب جیہڑے ایہہ ساڈے کل دے مہمان خصوصی ہون گے، رانا توصیف صاحب انشاءاللہ تعالیٰ کل دے مہمان خصوصی ہون گے۔ آج جناب ساڈے ویر رانا ضیاء صاحب، ایہہ رانا معظم صاحب اوہناں دے بردر، اوہناں دا وی بہت سارا شکریہ رانا ضیاء جی۔ ہاں جی، اج وی رانا توصیف صاحب بیٹھے ہوئے آ مہمان خصوصی۔ ایہہ ساڈے سارا کجھ ہی آ جی، مہمان خصوصی وی آ، ساڈے انتظامیہ دے ممبر وی آ، سب کجھ ہی آ جی۔ بہت شکریہ جی سب متراں دا۔ اور جناب جنے ویر آ ساڈے اس اپر، جناب سونڈا والے ساڈے رفیق صاحب۔ لو جی، بہت بہت شکریہ ساڈے کھیڈ کبڈی دے وڈے پروموٹر جناب رانا معظم نقیب دبئی والے، اوہناں ولوں تناں کمنٹیٹراں واسطے جیہڑا اوہ 2-2 ہزار روپیہ مان اپڑیا۔ بہت شکریہ جی رانا معظم نقیب دبئی والے، اوہناں ولوں تناں کمنٹیٹراں واسطے ایہہ 2-2 ہزار روپیہ جیہڑا ایہہ مان پہنچیا۔ جناب دا بہت بہت شکریہ۔ اور لالہ جی مہربانی کرو، ساڈا شیر پنجاب آ لالہ عبیداللہ کمبوہ، برائے مہربانی میرے تار چھڈ دے پت۔ موٹر سائیکل پرے پرے کر لے شہزادیا۔ ایہہ اوہ لالا عبیداللہ کمبوہ جیہنے کہندا کہ بئی جنا چر کبڈی کھیڈی نا، کبڈی پہلی جیہڑی اوہ لالے عبیداللہ دی ہوندی سی۔ اک ساڈا نٹھار تے شیر، اللہ پاک تندرستیاں دے، ایہہ مان آ ساڈے ایہناں علاقیاں دا، ساڈے پنجاب دے شیر لالا عبیداللہ کمبوہ، جیہنوں شیرِ پنجاب دا خطاب وی ملیا، اوہ وی اج ساڈے اس کھیڈ میدان دا شنگار بنیا ہویا۔ اور طارق بھٹہ صاحب، استاد طارق بھٹہ جی، تہاڈا وی سواگت۔ اور جناب پروفیسر عبدالحفیظ گجر صاحب، ایہہ ساڈے تاندلیانوالے دے برانڈ ریفری، اور اوہدے نال ایہہ ساڈا، میں کہنا جس بھرا دی ارشاد گمہار دی جے گل کیتی جاوے، کمیٹی نال بھرپور تعاون وی کردا، پوریاں محبتاں کردا، اور ساڈا ریفری وی برانڈ، اللہ ایہنوں تندرستیاں بخشے، بھا ارشاد گمہار جی۔ اور جنے ویر آ اس پنڈ دے واسی، سب دا اسیں دلوں شکریہ ادا کردے آں۔ رب سب نوں سلامت رکھے۔ اور کہندے آ وی کہ ماں رکھ ہے جنت دے باغاں وچوں، استاد محمد حسین جی، کہ ماں رکھ ہے جنت دے باغاں وچوں، جس دی چھاویں بہہ کے جی لیا کر، تے جدوں تینوں سکون دی لوڑ ہووے، پیر ماں دے دھو کے پی لیا کر۔ تے لکھاں رشتے نیں تیرے جگ اندر، رشتہ نہیں کوئی ماں دے ساک ورگا۔ او پتر بھاویں زمانے دا ولی ہووے، پر نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا، پر نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا۔ کہ اچیاں لمیاں لال کھجوراں تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر اک چیز بازاروں لبھدی، پر نہیں جے لبھدیاں ماواں، پر نہیں جے لبھدیاں ماواں، پر نہیں جے لبھدیاں ماواں۔ کہ ماواں والے ماواں دے کول سہ فریاد لے جاندے، ماواں والے ماواں دے کول سہ فریاد لے جاندے، پر موئیاں ماواں والے رو رو آپے۔ کون کہندے؟ ماں والا جی، ٹھیک ہے جی، ایہہ ساڈے سر متھے جی۔ اور ایدھر کبڈی دا عشق چینل لائیو آن ہے، جناب دا بہت بہت شکریہ۔ اور کہندے کہ ماں رکھ ہے جنت دے باغاں وچوں۔ بسم اللہ جی۔ جی ہاں سر۔ کیونکہ جس بندے نے بھائی فیمس بہت جلدی ہونا چاہندا نا، اوہ کبڈی دے عشق والے ہی کردے آ۔ ایدھر پنجابی لہر والا وی بھائی برانڈ آ ساڈے بھائی عثمان جی، تہاڈا بہت بہت شکریہ۔ اور کہ ماں رکھ ہے جنت دے باغاں وچوں، ماں رکھ ہے جنت دے باغاں وچوں، جس دی چھاویں بہہ کے جی لیا کر، تے جدوں تینوں سکون دی لوڑ ہووے، پیر ماں دے دھو کے پی لیا کر۔ تے لکھاں رشتے نیں تیرے جگ اندر، پر رشتہ نہیں کوئی ماں دے ساک ورگا۔ او پتر بھاویں زمانے دا ولی ہووے، پر نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا، پر نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا۔ کہ اچیاں لمیاں لال کھجوراں تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر اک چیز بازاروں لبھدی، پر نہیں جے لبھدیاں ماواں، پر نہیں جے لبھدیاں ماواں، پر نہیں جے لبھدیاں ماواں۔ کہ ماواں والے ماواں دے کولے سہ فریاد لے جاندے، ماواں والے ماواں دے کولے سہ فریاد لے جاندے، پر موئیاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے، پر موئیاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے۔ اور جنہاں دیاں ماواں سراں تے آ، رب سوہنا اوہناں نوں سدا سلامت رکھے، صحت تندرستی دیوے۔ اور جنہاں دیاں ماواں اس دنیا توں ٹر گئیاں، اللہ پاک اوہناں دا جنتاں دے وچ گھر کرے، کیونکہ ماں اک بہت وڈی نعمت آ اللہ پاک دی۔ کہندے نا کہ وی اکو شے دے رب سچے نیں، رکھ چھڈے دو ناں۔ اکو ہی شے دے رب سچے نیں، رکھ چھڈے دو ناں۔ عرشاں اتے جنت سانولے، تے دنیا دے وچ ماں، تے دنیا دے وچ ماں۔ اللہ پاک سب دیاں ماواں نوں سلامت رکھے۔ اور لالا جی، ٹیماں لے کے آؤ۔ سدو جی ذرا شیرِ پنجاب نوں۔ او بھائی جان، ہیلو، ساؤنڈ والیا، سوں گیا؟ ایہدی وی کھولو جی ذرا آواز۔ ایہہ ساڈے عمران ساؤنڈ سسٹم، بہت بہت شکریہ۔ پچیانے دا ایہہ وی ساڈا جی ساؤنڈ سسٹم، بہت شکریہ۔ Hello, hello. Hello. کی حال آ؟ لالا جی، مہربانی فرماؤ ذرا، ویلے دا ناس نہ کرو، مہربانی کرو۔ لالا جی، حساب لاؤ وی 12 وجے تک the time آ۔ تے ٹائم ویکھ لو کی ہو گیا بھائی، آصف جٹ دی ٹیم آئی نوں وی 15 منٹ ہو گئے آ۔ لالا جی، برائے مہربانی ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش، شاباش، مہربانی فرماؤ ذرا۔ بابا جی، میاں صاحب فرماؤندے، مان نہ کریے روپ گھنے دا، وارث کون حسن دا، سدا نہ شاخاں ہریاں رہسن، سدا نہ پھل چمن دا، سدا نہ رشت بازاری وکسی، سدا نہ رونق شہراں، سدا نہ موج جوانی والی، سدا نہ ندیاں لہراں، سدا نہ ہتھ مہندی رتے، سدا نہ چھنکن ونگاں، سدا نہ چوپے پا محمد، رل مل بہنا سنگاں، تے سنگ دے ساتھی لدھے جاندے، اساں وی ساتھ لدھانا، تے ہتھ نہ آوے فیر محمد، جائے وقت وہانا، تے لوئے لوئے بھر لا کڑیے، جے دھد بھانڈا بھرنا، شام پئی بن شام محمد، توں گھر جاندی نے ڈرنا۔ آ جاؤ یار، رب دا واسطہ، آ جاؤ۔ آ کدی ٹیماں والیو، پلیئرو، کدی آ کمنٹ پڑھ لیا کرو جیہڑے آ لائیو آؤندے آ۔ جیہڑے لائیو میچ دیکھدے ہوندے آ نا، اوہناں دے کمنٹ ویکھ لیا کرو، جنیاں گالاں پیندیاں، اوہ ایہہ سمجھدے وی کمنٹری والے نہیں سددے، سددے نہیں ایہناں نوں۔ آ جاؤ، رب دا واسطہ، آ جاؤ، ٹیم آ جاؤ۔ ہن لالا عبیداللہ کمبوج جی، جڈا وڈا نام آ، اوڈا وڈا کم وکھاؤ تے گراؤنڈ دے وچ آؤ۔ مہربانی کرو، سانوں 12 وجے تک اجازت آ پنجاب پولیس ولوں، ساڈا سیکیورٹی the we issue آ۔ مہربانی فرماؤ، ٹیم گراؤنڈ دے وچ لیاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شابا، منٹ مارو ذرا۔ لالا جی، لوک کبڈی ویکھن آئے آ، صبح نوں اٹھ کے دھاراں وی کڈھنیاں، پٹھا دتھا وی کرنا وا۔ آ جاؤ گراؤنڈ دے وچ، آ جاؤ، شابا، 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 منٹ مارو ذرا، منٹ مارو۔ سبھناں دی تقدیر اے ویلا، نہ راٹھاں دی جگیر اے ویلا۔ اوہ پاؤندا اے جد بھنڈی کدھرے، کردا لیرو لیر اے ویلا۔ تے وڈی پگ دا مان کریں نا، پگاں چھڈدا چیر اے ویلا۔ تے ویلے دی جے قدر کوئی جانے، ماپے مرشد پیر اے ویلا، ماپے مرشد پیر اے ویلا۔ مہربانی کرو۔ ایدھر راجہ پاکستانی، ایدھر سنی جٹ دیاں محبتاں، عبداللہ جٹ، تبشر چھوٹے دلے دا چھوٹا ویرا۔ دیکھ ذرا بھائی، آصف دی ٹیم دے شیر گراؤنڈ دے وچ آ گئے۔ آ جاؤ ہن تسیں وی۔ لالا عبیداللہ جی، ٹیم لیاؤ گراؤنڈ دے وچ۔ منٹ مارو ذرا، منٹ مارو۔ لالا عبیداللہ کمبوہ، پنڈ آ 42 گاہ بے لوپوکی۔ گوجریوں جائیے نا آپاں گل چونک توں سدھا سمندریوں گوجرے نوں، 45 اڈے توں ایہناں دے پنڈ نوں سڑک مڑدی آ، سلونی جھاڑ توں وی ایہناں دے پنڈ نوں سڑک مڑدی آ، تے اوتھوں تر کے تے ایتھوں تک آئے آ تے ایتھوں تر کے ایتھوں تک نہیں آؤن ڈئے۔ لالا جی، لالا عبیداللہ کمبوہ، اللہ پاک غریق رحمت کرے، وڈا ویرا لالا صغیر کمبوہ، لالے توں چھوٹا لالا تنویر کمبوہ، اوس توں چھوٹا لالا سیف کمبوہ کینیڈا دے وچ۔ استاد غلام محمد گامی شاہپور بھٹھے توں سائیکل تے جاندے رہے آ تے لالے دیاں ٹریننگاں کراؤندے رہے آ۔ لالا، گراؤنڈ دے وچ آ جا، آ جا، آ جا، آ جا۔ استاد گامی، پروفیسر عبدالحفیظ گجر جی، ایداں ای آ نا، استاد گامی دی پوری محنت آ۔ آ جاؤ استاد جی۔ لالے عبیداللہ کمبوہ دے نال گراؤنڈ دے وچ کاشی سندھو وی اپڑیا سی۔ پاکستان آرمی اکو تے ادارہ پاکستان دا جیہڑا ٹائم the, قانون دا پابند آ، پاکستان آرمی۔ کاشی سندھو جی، ٹیم لیاؤ گراؤنڈ چ، مہربانی فرماؤ۔ لالا عبیداللہ کمبوہ جی، سانجھا پنجاب گراؤنڈ چ لیاؤ۔ حاجی خورشید عالم سندھو صاحب دی ٹیم آ، سانجھا پنجاب کبڈی کلب، لالا عبیداللہ کوچ آ ساڈا۔ عمران 92 والا، ٹانڈے والا ساڈا ویرا، اوہ وی ساڈے لالے عبیداللہ دے نال معاون آ۔ بھائی جی، ٹیم لیاؤ گراؤنڈ چ، سانجھا پنجاب کبڈی کلب۔ منٹ مارو ذرا، منٹ مارو، منٹ مارو۔ قابل عزت، قابل احترام 624 ہری پور، آل نبی اولاد علی پیر سید احمد علی شاہ شیرازی۔ ایس روڈ تے سیداں دے میلے کمال دے، سیداں دی نوکری کرن واسطے وی اندر بندے دے اک حلالی خون دی محبت ہوندی آ، پیار ہوندا۔ ایسے علاقے دے وچ نو چک والا پیر سید عباس علی شاہ سرکار دے سالانہ عرس مبارک تے نو چک دے وچ وی کبڈی دا میلہ، جتھے مٹھو شاہ ورگے ویر، غلام عباس شاہ ورگے ویر پوریاں محبتاں کردے آ۔ ایسے علاقے دا رانا رفیق، رانے وزیر خان دا پت، سپر اجناس ونڈے والا، اوس ویرے دا وی فلیکس نظر آؤن ڈیا۔ تے ایس دھرتی دا اوہ انکھاں عزتاں والا سپوت، رانے اشرف دی اکھ دا تارا، اللہ پاک باپو نوں جنتاں دے وچ اعلیٰ مقام دوے۔ سید وارث شاہ سرکار فرماؤندے نا، وارث شاہ اوہ سدا ای جیندے نیں، جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ ایہہ نیک کمائی آ رانے اشرف دی۔ رانا تحسین، رانا ضیاء، رانا توصیف تے رانا معظم نقیب۔ ایہہ اوہ شہزادے آ جنہاں دیاں محبتاں، پیار پریتاں اس میلے دے نال آ۔ اوہناں دے نال پروفیسر عبدالحفیظ گجر جی، ایسے دھرتی دا ویر اک جاپان دے وچ وسدا، میاں ارشد جاپان والے، اوہناں دا وی پورا پیار آ۔ جداں تہاڈا تاندلے دی من پسند مشہور آ تے دوسرا پروفیسر عبدالحفیظ گجر نے کبڈی دے وچ تاندلے نوں متعارف کرایا۔ اوہ آ گیا لالا عبیداللہ۔ لالا عبیداللہ، چل وی گراؤنڈ دے وچ پیر رکھ ذرا۔ لالا عبیداللہ، ڈھول والیا ڈھول وجا، لالا آ رہیا ای۔ لالا عبیداللہ کمبوہ، آ جا وی لالا گراؤنڈ دے وچ ٹیم۔ لالا، لالا، ڈھول وج گیا تیری آمد تے، آ جا گراؤنڈ دے وچ۔ لالا عبیداللہ کمبوہ جی، ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ بھائی آصف جٹ نوں 15 منٹ ہو گئے آ، ایداں نہ کرو۔ بھائی آصف جٹ، پولیس والے آ اگوں وی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بابا جی، وچ بڑھاپے لوڑ پیندی آ پت دے کندھے دی۔ وقت اک ایسی چیز جو پرکھ کرا جے بندے دی۔ تے وچ بڑھاپے جد ماں پیو حویلی پایا جاندا اے، فیر پت پرکھیا جاندا اوہ جدوں ویاہیا جاندا اے۔ تے آ جے کدی غریبی، بھلنا پے جے شہرت نوں، سوٹ ٹاکیاں والے پاؤنے پے جان عورت نوں، تے وٹ جان پاسا رشتے دار قریبی دے، فیر بڈھی پرکھی جاندی اوہ سجنو وچ غریبی دے۔ تے گھر وچ بھاویں کندھاں ماریاں ہوون ویراں نے، تے شریک جدوں للکارن پیندیاں جاگ ضمیراں نے، تے کلا بھرا کی کر لو پچھے لگیاں واراں دے، فیر بھرا وی پرکھے جاندے اوہ سجنو چلدیاں وچ تلواراں دے۔ تے چاواں نال ویاہی دے کدے واجے بلا اوئے، آپ بندے نوں کرنا پے جے چونکا چلھا اوئے، تے دوجا ویاہ نہ کرے، آ جے جان شکنجے تے، فیر بندہ وی پرکھیا جاندا بڈھی جدوں پے جے منجے تے۔ ویلے ویلے دی گل آ تے مہربانی فرماؤ تے ویلے دا ناس نہ کرو، ویلے دا ناس نہ کرو۔ ایہہ میرا تحصیل جڑانوالے دا ننکانہ روڈ اے۔ اللہ پاک سلامت رکھے اس دھرتی دے سارے ویراں نوں۔ اڈا ظفروال تک میری تحصیل آ۔ اس علاقے دے وچ وڈے وڈے میلے ہوندے آ۔ تحصیل جڑانوالے دے برانڈ میلیاں دے وچوں ہری پور دا میلہ وی اج کمالاں تے ہو گیا۔ رانے معظم نقیب دے سر تے کبڈی دی پگ، ساڈے پورے پنڈ دے سر تے کبڈی دی پگ، میاں ارشد جاپان والے دے سر تے کبڈی دی پگ، اس عزتاں والی دھرتی دے عزتاں والے لوکاں دے سر تے کبڈی دی پگ۔ اج ہری پور دا ناں پوری دنیا چ اچا ہون ڈیا تناں کیمریاں دے راہیں۔ ایسے طرح اس علاقے دے وچ پیر عباس شاہ سرکار دے سالانہ عرس مبارک تے وڈا میلہ ہوندا، جیہڑا نو چک دی دھرتی تے ہوندا۔ ایسے علاقے دے وچ بڑے بڑے تگڑے میلے ہوندے آ۔ بابے جیون شاہ دا میلہ کراؤندے آ ساڈے معاذ والے ہونی ویر، پوریاں محبتاں کردے آ۔ اس توں علاوہ اشتیاق گجر کبڈی کلب منڈی بچیانے دے وچ رانے غلام عباس، سرفراز گجر ورگے ویر پوریاں محبتاں کردے آ۔ آل نبی اولاد علی دی چھتر چھاویں، پیر مٹھو شاہ ورگے ویراں دی چھتر چھاویں، پیر غلام عباس شاہ ورگے ویراں دی چھتر چھاویں کبڈی نوں پروموٹ کیتا جاندا۔ اس علاقے دے وچ کبڈی نوں پروموٹ کرن والے سارے عزتاں والے لوکاں نوں سلام آ۔ اللہ پاک اوہناں دیاں عزتاں سلامت رکھے، اوہناں دے ناں ایداں ای وڈے رکھے۔ تے لالا عبیداللہ کمبوہ جی، ساڈے علاقے ولوں، پورے ولوں تہاڈے اگے ترلا کہ ٹیم گراؤنڈ چ لیاؤ، کیونکہ 12 وجے توں بعد سانوں کوئی وی مشکل بن سکدی آ۔ مہربانی فرماؤ، ٹیم گراؤنڈ چ لیاؤ۔ سانوں جیہڑے آ لائیو کمنٹ پین ڈئے آ نا، ایہناں توں بچاؤ، ٹیم گراؤنڈ چ لیاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ چ۔ تیسری واری میں کہہ تا، ٹیم نہیں وڑی۔ آ جاؤ گراؤنڈ دے وچ، آ جاؤ۔ سید وارث شاہ سرکار فرماؤندے، جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہناں ہرنیاں دی عمر ہو چکی، پانی شیر دی جوہ جو پیندیاں نیں۔ تے دل مال دئیے لکھ کنجریاں نوں، کدے دلوں محبوب نہ تھیندیاں نیں۔ تے جنساں آپو اپنے جوہر دسن، جدوں اکھلی گت چھڑیندیاں نیں۔ تے وارث شاہ جو لکھیاں توڑ دیاں، کد کسے توں مول مٹیندیاں نیں، کد کسے توں مول مٹیندیاں نیں۔ بہت شکریہ اس دھرتی دے انمولے شہزادے دا، رانے معظم نقیب ولوں ڈھیر ساری محبت اپڑی آ، پیار اپڑیا، پریت اپڑی آ، اوہناں دی محبت پیار، کیونکہ میاں صاحب فرماؤندے، مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا، ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندا۔ تے ساڈے آل نبی اولاد علی دے میلے دے وچ رونقاں لاؤن واسطے وی بندے نوں پورا خاندانی ہونا چاہیدا، کیونکہ سیداں دی نوکری عام بندے دے حق دا، عام بندے دے وس دا کم نہیں۔ کہندے اکا ضائع ہو جانا سی، کیتا ضائع ہو جانا سی، جے شبیر نہ موڈھا لاؤندے، کلمہ ضائع ہو جانا سی۔ لو جی، ٹیم آ گئی لالا۔ لالا عبیداللہ کمبوہ، رانے نعمان صفدر نوں آپ جانا پیا۔ آ گیا شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، طلحہ منیر گجر آ گیا، رانا عطا آ گیا، وقاص گجر مولوی عبدالحمید دا شیر آ گیا، آ شہزاد بانگا آ گیا، رانا حیدر آ گیا، آ گیا فرخ رندھاوا۔ آہی آ نا ٹیم، ایہنوں کہندے آ ٹیم، ایہنوں کہندے ہری پور دا میلہ۔ آہ وا رانے معظم نقیب دی محبت۔ آہی اوہ ٹیم، فرخ رندھاوے ورگے، آئے آ عثمان جٹ ورگے شیر۔ آ گئے وچ مدانے گبھرو اپنے پنڈے چھنڈ کے، کیتے سو سو صدقے ونڈ کے، تے جد ایہہ جپھا لاؤندے، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ مدانے منڈ کے۔ مدانے منڈ، رب دا واسطہ ہٹ جاؤ یار۔ ہٹ جاؤ، ہٹ جاؤ۔ جی، جاوید قصائی صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ لؤ جی، ادھر لالا عبیداللہ کمبوہ، ساڈا شیرِ پنجاب، اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ، اور اس علاقے دا اک برانڈ ناں ساڈے ویر بھائی وقاص گجر، اوہ وی اس ویلے کھیڈ میدان دا شنگار بنیا ہویا۔ حمزہ گجر، اج ویڈیو ہی بناؤں گا مینوں لگدا۔ اور عثمان سندھو، اس منڈے دے وی ہن کہندے چرچے ہوئے پئے آ پنجاب دے وچ۔ رب سوہنا عزتاں دیوے عثمان جٹ، ایہہ تیرے نال وی دنیا پیار کردی آ۔ عبداللہ سندھو، ایہہ ویر آ منڈے دا پنڈ 18 چک، ایہہ ننکانہ صاحب۔ اس دھرتی دے جھنڈے گڈے، اس پنجاب دے، اس پاکستان دے جھنڈے گڈے ساڈے شیر نیں۔ سلامت رکھے۔ جی او پیر امر شاہ اور طلحہ منیر گجر، ایہہ چھجوال والا منڈا۔ اس ٹائم ایہہ استاد کاشی سندھو، ایہہ ٹیم ساری تگڑی جوڑ کے لیاندی ہوئی اے۔ کاشی سندھو جی، ایہہ ساڈے پاکستان آرمی دا اک برانڈ ناں استاد کاشی سندھو، استاد غلام عباس بٹ نال وی یاریاں پکیاں، رب تندرستیاں بخشے۔ لؤ جی، میچ ذرا کرائیے ہن سٹارٹ، کیونکہ میچ ایہہ ادھر وی بہت ودھیا کھڈاری آ بھائی وقاص گجر۔ بھائی وقاص گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور ایہہ سجاد بانگا اس ویلے اوہ وی کھیڈ میدان دا شنگار بنیا ہویا۔ سو بہت بہت شکریہ سب متراں دا۔ اور سرکار وارث شاہ سرکار رحمت اللہ علیہ فرماؤندے وی کتے 13ویں صدی دا دور لنگھیا تے مک گئی آ دلاں چوں مہر میاں، تے دھیاں ماپیاں توں مونہوں ور منگن، رناں مرداں اگے گئیاں ویہر میاں، تے گنڈی رن دا پت دلیر بنیا، کردا پرھیا جے گلاں ہے ودیر میاں۔ وارث شاہ میاں دور ہے گدڑاں دا، نیویں پا کے لنگھن شیر میاں، نیویں پا کے لنگھن شیر میاں۔ اور رحمان عطا، 40 والا رحمان عطا، ایہہ رحمان عطے دا وی بھائی انشاءاللہ کمنگ سون جیہڑا کینیڈا دا ٹور پکا ہوئی جاندا آ۔ رحمان عطیا، اللہ تینوں وی تندرستیاں بخشے۔ ایہہ ساڈا شہزادہ ویر آ، ایہہ برانڈ کھڈاری وی اس ویلے بنیا ہویا منڈا پاکستان دا شنگار۔ اور بھائی ہن میچ جیہڑا کرا دیو سٹارٹ۔ آپاں پہلوں ہی واہوا ٹیم دا جیہڑا اوہ ویٹ کیتا، پہلاں دسیا وی گیا کہ وی ساڈے کول ٹائم جیہڑا اوہ تقریباً 12 وجے تک آ، تاں اس توں پہلے پہلے جیہڑے آپاں میچ جیہڑے کلیئر کر دئیے تاکہ سانوں کوئی وی ایہہ مشکل پیش نہ آوے۔ سو اس واسطے ایہہ ریکویسٹ اے ساڈی وی جیہڑا ہن میچ سٹارٹ کراؤ۔ سنی جٹ، ایہہ سنی جٹ بٹو دا بھائی آ، اللہ ایہنوں تندرستیاں بخشے۔ سو اس واسطے آپاں کوشش کراں گے وی پہلے پہلے جیہڑے ایہہ سارے کم کلیئر کر لئیے۔ اشرف اڈو، ایہہ ساڈا ویر اشرف اڈو، اور رانا مہران کاکا، اور رانا رضوان، ایہہ ساڈا رانا موسم، ایہہ ساڈے شہزادے ویر، اللہ پاک سب نوں سلامت رکھے۔ اور جناب ساڈے رانا صفدر صاحب، ایہہ ساڈے رانے نعمان دے والدِ محترم، اوہناں دا وی بہت بہت سارا شکریہ۔ اور جناب رانا توصیف صاحب، تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ اور استاد محمد حسین، ایہہ ساڈے شہزادے ویر، سب دا اسیں شکریہ ادا کردے آں۔ اور بھئی ہن میچ جیہڑا آپاں کرائیے، نعمان ویرے، دیکھ لا ٹائم اگے تیرے کول کنا کو آ۔ اس گراؤنڈ دے وچ ملک پاکستان دے عظیم شہزادے، 60 نمبر دا میچ آ بھا جی، 30 دے ہاف ٹائم ہوؤگا، واٹر بریک کراؤنی۔ پہلی کبڈی 1.5 پوائنٹ، 60 پوائنٹ جیہدے پہلوں ہو گئے، اوہ میچ جت گیا۔ اج کل دنیا تے اک منڈے دی دھم پئی آ، اوہ منڈے دا نام آ استاد حفیظ اللہ دا شیر جامی جھنگ والا۔ جھنگ والیا، آ کتھے آ جھنگ والیا، رانجھے دے دیس دیا شہزادیا؟ جامی، ایدھر نوں آ پترا ذرا۔ جامی جھنگ والا، ایس ٹائم منڈے دا ناں بولدا، اک واری ہتھ کھڑا کر دے ذرا۔ آ وا جامی جھنگ والا، نکے منڈیاں چ نکا لگدا، لیکن اس منڈے دا ناں اللہ پاک نے پوری دنیا چ اچا کیتا۔ رندھاوا، شہزاد بانگا، جمشید دی دھرتی دا وقاص گجر دا شیر، مولوی عبدالحمید گجر دے پت دا شاگرد آ جیو حمزہ گجر۔ شیر گراؤنڈ دے وچ عثمان جٹ ورگا شیر دتا استاد ببو ملک دے شیر شاگرد نے، وقاص گجر نے۔ میچ شروع کراؤ جی۔ لالا عبیداللہ کمبوہ، مطلوب علی مطلوبے دی ٹیم ولوں وقاص گجر شروع توں ہی کھیڈدا آیا۔ فرخ رندھاوا، کاشی سندھو دا مان اے۔ طلحہ منیر گجر چھجوال والا، کاشی بہت شکریہ۔ آل نبی اولاد علی، پیر و مرشد پیر سید مٹھو شاہ، پوما گفٹ سینٹر والا، اک عظیم عظیم سیداں دا عظیم شہزادہ، سیداں ولوں لنگر اپڑیا جی، اس قابل سمجھیا۔ پیر سید غلام عباس شاہ، انٹرنیشنل میچ ریفری سی۔ اکا ضائع ہوئی نہ موڈھا دیندے، کلمہ ضائع ہو جانا سی۔ سورج دے پیر نپے، ایہہ رات سر توں ٹلی تے ہے کوئی نہ ہووے علی تے ہے نا۔ بہت سارا شکریہ۔ لو جی، میچ شروع کرا دیو ذرا، میچ شروع کرا دیو۔ نواز شادا جی، مارو سیٹی، پاؤ جی پہلی کبڈی۔ والا چھجوال شریف اے، اوسے پنڈ دا منڈا طلحہ منیر گجر، کاشی سندھو دا مان آ۔ اک اک بٹ تیرا سوا سوا من دا۔ اگوں جاپھی وی لگا، لیکن جوڑ کوئی نہیں، جوڑ کوئی نہیں۔ نمبر ہو گیا طلحہ منیر گجر دا، نمبر ہو پاؤنی آ کبڈی۔ کبڈی پاؤن واسطے آصف جٹ دا۔ چل وی منڈیا، پا ذرا کبڈی۔ کبڈی دے گیا وا آصف جٹ دا منڈا شیر آ، نظام پور چیلیاں والی دی دھرتی تے۔ اک کنی تے جامی جھنگ والا، دوجی کنی تے فرخ رندھاوے ورگے شیر پت۔ کیہڑا منڈا لگو گا، کیہڑا منڈا راہ ڈکو گا؟ نبیل بندیشے ورگے ببر شیر کھڑے آ۔ آ جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا۔ جھنگ والیا بچا گیا، نمبر ہو گیا جھنگ والے دا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ ایہہ وقاص گجر دا شاگرد آ، او جیہدے کہندے ٹک ٹاک تے وی باہلے چرچے آ۔ ایہہ بھائی عبداللہ سندھو دا ویر۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا ویر، لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا جٹاں دا، کہ خون دے وچ ہی ہوندی دلیری، آ ملدی نہیں بازاراں چ۔ آ جٹ جہازاں دی چادر، آ جٹ جہازاں دی چادر ورگے پئے بھن میداناں تے۔ اور بہت بہت شکریہ جناب رانا شہباز صاحب، ساڈے گفٹ سینٹر ایہہ منڈی بجیانے والے، اور ساڈا پوما گفٹ سینٹر جناب پیر مٹھو شاہ، مٹھو شاہ جی بہت بہت شکریہ۔ جاوید قصائی۔ لو کبڈی سنی جٹ دی، سنی جٹ دی کبڈی ایس ویلے۔ ایہہ پاکستانی دلہا ہرا نکل کے لگا فخر رندھاوا۔ او بلے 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 بلے، منڈے نے تھلے ہی لے لیا ایس ویلے۔ دیکھ ہن بندا کی آ، او بندا کی آ؟ جیو شیرا۔ ایہہ پروفیسر عبدالحفیظ گجر ہوناں دی وسل دسوگی۔ نمبر جیہڑا ایس ٹائم جیہڑا اوہ جعفرین دے کھاتے جا جڑیا۔ لو کبڈی پاؤن واسطے وقاص گجر دا وی منڈا شاگرد آ، پیر علی شاہ۔ چل وی پیر علی شاہ دی کبڈی ایس ویلے، کہ منافق کدی وی موالی نہیں ہوندے تے مومن مودت توں خالی نہیں ہوندے۔ علی تے بھروسہ ہے بابا۔ علی شاہ، چلو جی شاہ جی، آ ماریا کنی والے نوں ٹچ ماریا۔ اور کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے ایہہ استاد آصف جٹ ہوناں دا شیر اے۔ ایس ویلے کبڈی کبڈی کردا ٹر پیا اج جامی جھنگ والا، اور رانا میری وی آیا ہویا 40 والا۔ نبیل بندیشیا، کر ذرا کمال شیرا۔ آ کنی دا منڈا نکل کے لگا ایس ویلے، پر نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ اور کبڈی پاؤن واسطے چھجوال والا شیر اے، ایہہ منڈا طلحہ منیر گجر اے۔ آ گیا گجراں دا جھوٹا پت، چل وی سوہنیا پا کبڈی۔ ایہہ آ منڈا طلحہ منیر گجر، طلحہ نوں کیہڑا منڈا ڈک پاؤن دی کردا کوشش اے؟ اس منڈے دے وی ہن چرچے آ، پر آ کنی توں منڈا نکل کے لگا ہویا۔ ایس ویلے طلحہ گجر نوں پھڑ لین دیاں کردا کوششاں، پر اوہ ہن کتھوں بلو رکدے کہ جنہاں دے توں پنڈ پچھدی، اور جنہاں دے توں پنڈ پچھدی۔ لو سنی جٹ دی کبڈی آ، کرو خاں گل بھائی سنی جٹ دی ذرا۔ سنی جٹ، چل وی رڈیانے والیا ببر شیرا۔ اک کنی تے رانا عمیر 40 والا، 40 والا راجپوتاں دا پت، دوجی کنی تے کھڑا وا جھنگ والا، جھنگ والا جامی جھنگ والا، استاد حفیظ اللہ دا منڈا شاگرد۔ آ رانا عمیر لگا، رانا عمیر 40 والا، 40 والا، 40 والا، 40 والا، جتھوں دا غلام عباس قصائی، اللہ، قمر قصائی، اللہ پاک غریق رحمت کرے، جتھوں دا علی رضا قصائی، اوسے پنڈ دا منڈا آ گیا کبڈی پاؤن واسطے۔ 18 چک، 93 پل توں، 93واں پل تے اگلا پنڈ۔ 18 چک 17 کڑیال توں وی ایہناں دے پنڈ نوں کارپٹ روڈ آؤندا۔ آئے ہائے جیو جٹا۔ آ وقاص گجر دی محنت بولدی آ۔ مولوی عبدالحمید گجر دا پت مان کردا اپنے شیر تے۔ کبڈی پاؤن واسطے آ گیا نظام پور چیلیاں والا احمد، احمد لدڑ، لدڑ آیا ای۔ لے وی فرخ رندھاویا، لدڑ آیا ای، لدڑ آیا ای۔ ہو گیا ای لدڑ، نمبر ہو گیا احمد لدڑ دا۔ کبڈی پاؤگا فیر اک واری پیر علی شاہ۔ لؤ جی، شاہ صاحب دی کبڈی آ۔ اور ایدھر حاجی خان پٹھان ویر ساڈا وی پہنچیا ہویا اور کبڈی پاؤن واسطے شاہ صاحب۔ چلو جی شاہ جی، پاؤ ذرا کبڈی۔ ایہہ وی منڈا وقاص گجر دا شاگرد آ۔ ایہہ حمزہ گجر دے نال ای منڈا ٹرین ہو مارے لا کے۔ جیو شاہ جی، مارو کھاں اک واری سیداں دے ناں دی تاڑی پنڈ والیو ذرا۔ ہائے او پیر مٹھو شاہ جی، پیر مٹھو شاہ جی، پیر سید غلام عباس شاہ صاحب اور حاجی خان پٹھان، استاد سرفراز گجر، وسیم گجر، استاد رانا غلام عباس۔ پر کبڈی جٹاں دے پت دی، چل وی جٹا۔ ایس ویلے کبڈی پاؤن واسطے ماریا مہری نوں ٹچ، پر کہ چیردا ہواواں لنگھے زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ تسیں غور نال ویکھنا۔ رضوان، اگلیاں ٹیماں آؤ بھا جی، اگلیاں ٹیماں۔ بھائی ملک امان اللہ صاحب، برائے مہربانی ٹیم لے کے آؤ ذرا، ٹیم لے کے آؤ ملک امان اللہ جی۔ اور کبڈی پاؤن واسطے ایس ویلے آ گیا سانجھا پنجاب کبڈی کلب ولوں حاجی خورشید عالم سندھو صاحب، بڑا مان کردے آ۔ پر آہ دیکھ ذرا، ایہہ منڈا طلحہ منیر گجر، نمبر ہو گیا طلحہ دا، نمبر ہو گیا ایس ویلے طلحہ منیر گجر دا۔ اور کبڈی احمد لدڑ دی، چل وی احمد لدڑ، کہ چھاتیاں دا زور ہی طوفان ٹلدا، بئی سوکھا نئیں او جگ اتے نام چلدا، او نام چلدا، محنت کرنی پیندی آ۔ آ جامی جھنگ والا، جھنگ والا، آ جھنگ والا، ایہہ جھنگ والے دا وی سکہ چلدا، ایہہ جھنگ والے دا وی ہن سکہ چلدا۔ نمبر ہو گیا ایس ویلے جیہڑا اوہ ریڈر دا۔ اور کبڈی جٹاں دے پت دی، ایس ویلے سوہنا سنکھا جٹاں دا منڈا آ۔ ٹک ٹاک تے وی ہن آ کہندے ویو پیندے ملین دے وچ اس منڈے نوں۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا۔ سلمان فیاض۔ اور کبڈی پاؤن واسطے منڈا ایس ویلے نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ اور حاجی خورشید عالم سندھو صاحب، لالا جی، پوریاں محبتاں، پوریاں محبتاں ساڈے بگ پروموٹر جناب حاجی اور نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا جی ریڈر دا۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا ایس ویلے پیر علی شاہ، چل وی علی شاہ دی کبڈی ایس ویلے۔ علی شاہ نوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش، کہ بہتی خوشی وی غم برابر اے، تاں اس دی جھوٹھ نہ جانی۔ سک جاندے او رکھ محمد، مل جائے جنہاں نوں بہتا پانی۔ آ نمبر ہو گیا ایس ویلے جیہڑا علی شاہ دا۔ لؤ کبڈی احمد لدڑ دی۔ چل لدڑا، پا ہاں ذرا کبڈی۔ کبڈی تے رانے عمیر ورگے شیر اگے تیری اڈیک دے وچ آ۔ رانا معظم نقیب صاحب، ویکھو ذرا، دبئی دے وچ وڈی سکرین لا کے ساڈا ویر بیٹھا اپنے سجناں دے نال۔ کبڈی تے آیا ہویا منڈا احمد لدڑ، جامی جھنگ والا لگا، لیکن نمبر ہو گیا احمد لدڑ دا، نمبر ہو گیا احمد لدڑ دا۔ کبڈی پاؤن واسطے سانجھا پنجاب کبڈی کلب ولوں طلحہ منیر گجر۔ اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں ویکھے اوہ کنیں پیا بھندا۔ تیرا نئیں آ جوڑ گجرا، جگ سارا مندا۔ منڈے نے پٹھی پائی آ، اللہ سوہنا نہ کسے نوں پٹھیاں پاوے، لیکن پٹ کلاوے چ آؤگا تے فیر ای آ نا۔ آؤ جاندا ای، آؤ جاندا ای ببر شیر، گجراں دا شیر پت۔ چل وی سنی جٹ، چھوٹا قد آ، ویٹ دے ٹورنامنٹاں دے وچ پنجاب چ ناں بولدا جٹاں دے منڈے دا۔ سنی جٹ، اک کنی تے راجپوت، دوجی کنی تے استاد حفیظ اللہ دی اکھ دا تارا۔ کیہڑا منڈا ڈکوگا؟ کیہڑا منڈا لگوگا؟ کیہڑا منڈا ڈکوگا؟ کیہڑا منڈا جیہڑا اس منڈے نوں ڈک پاؤگا؟ اساں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑ تائیوں ہو گئیاں ہڈیاں، رج کھادا نالے اساں سانبھیاں نیں جاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ آ گیا منڈا عثمان، چڑھ چڑھ ساہ پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ او جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ نا بیٹا، کیوں چاچو نوں کیوں چھیڑ چھیڑدا؟ نمبر ہو گیا عثمان جٹ دا، نمبر ہو گیا جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے احمد لدڑ، مشکاں جیہا رنگ آ، کالے رنگ دا پایا ہویا کچھا۔ آ رندھاویاں دے منڈے نال ہوئی آ ٹکر۔ فخر رندھاوا، آ کاشی سندھو دا مان آ پترا، کبڈی وچ پردھان آ پترا۔ لیکن دوجے پاسے وی احمد لدڑ آ، آ گیا جمشیر والا پیر علی شاہ۔ وقاص گجر اڈیاں چک کے مان کردا منڈے تے۔ علی شاہ دی کبڈی، چاراں جاپھیاں دے وچوں اک کنی تے نفیس گجر، دوجی کنی تے کھڑا وا، دیکھ ذرا منڈا تصور گجر۔ آئے ہائے، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ چل وی پا کبڈی، کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری سنی جٹ۔ جی لو جٹ آ گیا، سنی جٹ، جٹ دی کبڈی اے ایس ویلے۔ ایہہ جٹ ذرا دیکھ منڈے دا وجود ذرا ہولا جیہا، پر موہرے جامی جھنگ والا کھڑا آ، اور کھڑا آ رانا میری آ، جیہڑا کینیڈا چ بلے بلے کرا گیا بھائی ملک نعیم پنجاب پولیس والے۔ اوئے ہوئے ہوئے، او جامی جھنگ والے دے ہتھ آ گیا۔ او دیکھ ذرا جامی جھنگ والا، پر دیکھ ذرا جامی، گڈی تیز آ، او گڈی تیز آ۔ ایہہ استاد حفیظ اللہ دا شعر آ۔ او تاڑی یار منڈے واسطے بندی آ۔ بھائی اعظم، آہ منڈا تے کمال کر رہیا، ایہہ تاں منڈا کمال کر رہیا۔ نمبر سنی دا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے منڈا طلحہ منیر گجر۔ چل وی آ گیا طلحہ منیر گجر۔ حاجی خورشید عالم سندھو صاحب، ایہہ رحمان اتیا، ایہہ تیرے وی وڈے پروموٹر حاجی خورشید عالم سندھو صاحب، جنہاں نوں جھوٹا 125 وی دتا گیا۔ اور کبڈی 1، 2، 3، ویسے پھاڑے دو جانے کے ہونا، میں تہانوں دس دیواں جی۔ اوئے نمبر ہو گیا کتے بھا چھڈیا، دو نال ہتھ پواویں نا تے طلحہ منیر گجر فیر پھڑیا جانا۔ اور کبڈی احمد لدڑ دی، لو احمد لدڑ دی کبڈی ایس ویلے۔ اور کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا کوشش۔ چار شیر کھڑوتے ہوئے آ موہرے، اک کنی جامی جھنگ والا اور آ میری، جیو میری۔ میری نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا جٹاں دا۔ ایہہ 18 چک والے استاد شہزاد بھٹی ہونی اور ساڈے ویر ایہہ چاچا ارشد گجر۔ اور کبڈی عثمان جٹ دی، جٹ دی کبڈی۔ اسلام شاہ بڑا مان کردا ایس منڈے تے، ایہہ پورا پنڈ مان کردا ایس گبھرو تے۔ پر ایہہ ہن کتھے ہتھ آؤنا تیرے شیرا، ایس منڈے دے چرچے آ۔ بھائی وقاص گجر، ایہہ بڑا مان اے ایس پت تے، بڑے مان اے ایس پت تے۔ لو کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر بھائی آصف، جٹ دا شیر آ گیا بھا جی۔ بھائی آصف، ایڈے انٹرنیشنل میلے دے وچ ٹیم اگوں اک ماڑی ہووے نا تے کمیٹیاں اگے توں سوچن لگ پیندیاں وی اسیں کی کہیے تے کی نہ کہیے۔ لوک ایہہ گلاں کرن ڈئے آ وی اک پاسے ٹیم بہت ماڑی آ تے اک پاسے بہت ماڑی تگڑی ٹیم آ، لیکن کبڈی کبڈی آ، بڑے بڑا کم ہو جاندا۔ پیر علی شاہ، لیکن کمیٹیاں سوچن تے مجبور ہو جاندیاں۔ پیر علی شاہ، منڈا جوڑ پا گیا ای، جوڑ پا گیا ای، لیکن سیداں دی عظمت اللہ پاک نے اچی کیتی آ۔ حاجیو، آلِ نبی اولادِ علی، پیر علی شاہ، وقاص گجر دا منڈا شاگرد آ۔ چل وی سنی جٹ، چل جٹا ذرا، چل ہاں ذرا۔ رانے معظم نقیب دے پنڈ میلہ سج گیا۔ جیہڑا لوکاں دے پنڈاں دے وچ میلیاں تے پیسے دیندا، اج اوہدے اپنے پنڈ دے وچ بہاراں لگیاں۔ میاں ارشد جاپان والیا، ویکھ ذرا ببر شیر ویریا، کبڈی تیرے پنڈ بلے بلے ہوئی کھڑی آ۔ اس توں اپرلا جیہڑا میچ آ، دوویں ٹیماں آ جاؤ بھا جی، کری والا تے اوہدے موہرے ٹیم آ 102 بڈھا چک ملک بنیامین کبڈی کلب۔ ایہہ آ فرخ رندھاوا، ایہہ آ فرخ رندھاوا۔ ایہہ بلے بلے۔ لو جی، ہاف ٹائم، ہاف ٹائم ہو گیا۔ رضوان عطاری صاحب، سکور ٹھیک آ، کھڑے رہو اوتھے ای۔ کی دساں گا، کی دساں گا؟ چلو جی، چلو۔ ٹیماں آؤ جی اگلیاں، ایہہ سمجھ لو میچ مک گیا، ٹیماں آؤ اگلیاں۔ ٹیماں آؤ بھا جی، ٹیماں آؤ، اگلیاں ٹیماں آؤ۔ ملک امان اللہ 102 بڈھا چک، 102 بڈھا چک۔ ملک امان اللہ، ملک بنیامین کبڈی کلب نوں لے کے آؤ۔ جو نجر دا یار آ جاوے گراؤنڈ دے وچ۔ ملک شاہ زیب دے باپو جی، گراؤنڈ دے وچ آؤ ذرا ٹیم لے کے، ملک بنیامین کبڈی کلب۔ ساڈا سردار جو نجر مان کردا اپنے ویر تے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لیاؤ، لیاؤ، لیاؤ بھائی، امان اللہ ٹیم لیاؤ، چاند وڑائچ ٹیم لیا ذرا۔ چودھری نجابت علی بھٹی دا پنڈ۔ آ جاؤ ٹیم لے کے گراؤنڈ دے وچ۔ سردار بلی سنگھ جی، ننکانہ صاحب دے بالکل لاگے۔ دو دو کبڈیاں۔ سردار بلی پہلوان جی، چڑھدے پنجاب توں ساڈے نال جڑے ساڈے ویر۔ آہ پہلا میچ ننکانہ صاحب توں 5 کلومیٹر تے ٹورنامنٹ سجیا ہویا، بابے گرو نانک دے روڈ تے میچ سجیا ہویا، جڑانوالیو ننکانہ صاحب روڈ تے، منڈی بچیانہ دے نیڑے۔ سردار بلی سنگھ جی، لو you, تشریف آوری تہاڈی، لائیو جڑے آ ساڈے نال، بہت سارا شکریہ۔ بھائی، اوہ جیہڑا ٹرالا نا، اوہ خالی کر دیو، مہربانی۔ اوہ ٹرالا خالی کر دیو، کیونکہ بابا جی آ گئے آ۔ اوہ ٹرالا خالی کر دیو۔ جیو کاشی بھرا۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا احمد لدھڑ۔ احمد لدھڑ۔ اور ایدھر ایہہ دو کو مینوں واہوا پرانے وچھڑے ہوئے جیہڑے وی سٹیج تے نظر آ رہے آ۔ اور ایدھر احمد لدھڑ تے فخر رندھاوا، فخر رندھاوا، کاشی سندھو صاحب آ، شیرے پنجاب لالا عبیداللہ کمبوہ۔ نمبر ہو گیا کیہدے؟ او بسم اللہ جی، جی آیاں نوں ست بسم اللہ چاچا۔ آخری دو دو کبڈیاں وا، ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ ملک بنیامین کبڈی کلب تے کری والا، دوویں ٹیماں آ جاؤ۔ بہت شکریہ مولوی عبدالحمید دے آر پروار دی محبت دا شکریہ۔ بھائی وقاص گجر جی، لو you. استاد ببو ملک دا شاگرد 19 چک والے دا بہت سارا شکریہ۔ لالا عبیداللہ کمبوہ دا شیر وی۔ تے عرفان وڑائچ جیہڑا نائب صدر ہویا کینیڈا دے وچ۔ عرفان ہی آ نا؟ چودھری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو، حاجی خورشید عالم سندھو، چودھری عرفان اکرم وڑائچ، ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر، محبتاں دا شکریہ۔ لو جی، میچ گیا مک۔ آ جاؤ بھائی، آؤ ذرا، ہن اگلیاں ٹیماں آؤ ذرا۔ بھائی ملک مان پروموٹر نیں ایس کلب دے، جونیجر سنگھ کینیڈا والے اور ملک شاہ زیب ساڈا ویر۔ کہ تھوڑے جیہے وچھڑے ہوئے جیہڑے سانوں نظر آئے آ، رانا بلال منج صاحب اور رانا احسان منج جی، ایہہ وی ساڈے بھرا مینوں لگدا پہنچے ہوئے، رانا بلال منج، رانا احسان منج۔ لو اگلیاں ٹیماں آؤ بھا جی، اگلیاں ٹیماں کڑی والا اور ملک بنیامین پاور آف پاکستان۔ ساڈے بھائی ملک امان اللہ صاحب، ایہہ کہندے تاں سیگے وی اسیں رونقاں لاؤن واسطے خود آواں گے ہری پور دے وچ، تیرے یاراں دے پنڈ کہندے سی اسیں خود آواں گے، پر ویکھو آئے آ ہلے کہ نہیں۔ ایہہ ساڈے بھائی ملک امان اللہ صاحب، برائے مہربانی ہن ذرا ٹیم لے کے میدان دے وچ آؤ۔ ملک امان اللہ جی، مہربانی کرو ذرا ٹیم لے کے میدان دے وچ آؤ جی۔ جیو مہران کاکیا۔ آ جناب رانا معظم نقیب دبئی والے، آ جناب میاں ارشد جاپان والے، ساڈے بگ پروموٹر، ساڈے کبڈی دے سانبھو جناب دا بہت بہت سارا شکریہ۔ جناب میاں ارشد جاپان والے، آ جناب ساڈے قابل احترام رانا معظم نقیب دبئی والے۔ ایہہ بالکل پہلاں وی بھائی نے گل کیتی وی اوہ تاں اوہ بندے آ وی جیہڑے نال دیاں لاگے شاگے دیاں پنڈاں وچ وی رونقاں لاؤن والے آ۔ اور جناب ساڈے پیر و مرشد ایس ویلے ساڈے صاحبزادے جیہڑے آ، اوہ وی سٹیج دا شنگار بنن واسطے تشریف لے کے آ رہے آ۔ جناب دے جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ ایہہ ساڈے جناب صاحبزادہ ولی اللہ شاہ صاحب، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ جناب دا ویلکم کردے آں اسیں، جی آیاں نوں ست بسم اللہ۔ ایہہ ساڈے پیر و مرشد، ایہہ جناب قابل احترام جناب صاحبزادہ علی حیدر شاہ صاحب اور جناب سید ولی حیدر شاہ صاحب اور صاحبزادہ جناب وصی حیدر شاہ صاحب، خوش آمدید، جی آیاں نوں ست بسم اللہ۔ جناب بہت بہت شکریہ پیر سید احمد علی شاہ شیرازی صاحب اور جناب پیر سید علی حیدر شاہ شیرازی صاحب اور جناب پیر سید ولی حیدر شاہ شیرازی اور پیر سید حیدر شاہ شیرازی صاحب، جی آیاں نوں ست بسم اللہ۔ ایہہ ساڈے پیر و مرشد ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بن گئے۔ جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ لو جی، آؤ ہن اگلیاں ٹیماں میدان دے اندر آؤ۔ مہربانی کرو ذرا، اگلیاں ٹیماں میدان دے وچ آؤ۔ اور مہران کاکا، ایہہ ساڈے رانا معظم نقیب جیہڑا بہت پیار کردے ایس ویر دے نال۔ اور کاشف کتھے آ کاکے؟ بہت شکریہ۔ ایہدے وچ ہی مبارک دینی اپنی سمجھ نے، سانوں ایہناں دی کی پروموٹراں نے۔ بہت شکریہ۔ لو جی، پہلا میچ سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب، عرفان اکرم وڑائچ صاحب دی ٹیم ون کر گئی آ، ڈھیراں مبارکاں۔ جیہڑی منڈا ہویا کسے دے؟ اچھا، وائس پریزیڈنٹ، رہن دے، اوہ آ گئے پروہنے۔ ویلکم جناب، ویلکم، خوش آمدید۔ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ آلِ نبی اولادِ علی دی آمد ہوئی آ گراؤنڈ دے وچ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ دھن بھاگ ساڈے سیداں دی آمد۔ پیر و مرشد صاحبزادہ پیر سید ولی حیدر شیرازی، پیر سید وصی حیدر شیرازی، پیر سید علی حیدر شیرازی، پیر سید احمد علی شاہ شیرازی۔ نبی دی من کے خدا نوں مننا جے عین فرض اے۔ ست بسم اللہ جناب، ساڈے سیداں دی آمد دا بہت سارا شکریہ۔ رانا ندیم نمبردار، رانا غلام عباس، ست بسم اللہ جناب، راجپوتاں دے پردھان پت رانا غلام عباس صاحب، اوہناں دے نال رانا ندیم نمبردار، ست بسم اللہ جناب، جی آیاں نوں، ویلکم رانا ندیم صاحب، رانا غلام عباس صاحب، بہت شکریہ، تسیں اپڑ کے ساڈا مان رکھیا۔ سیداں دے شہزادیاں دے نال ساڈے پنڈ دے پردھان اپڑیا، جی آیاں نوں، ویلکم۔ لو جی، بہت بہت شکریہ جناب، ساڈے پیر و مرشد، جناب ساڈے آلِ نبی اولادِ علی، جناب ساڈے صاحبزادے حضرت ولی۔ لو جی، ایہہ اج دے دن واسطے اعلان آ۔ رانا نعمان نومی کہندا وی اج دے دن واسطے اعلان آ وی جیہڑا منڈا جدھروں مرضی آل اوپن ہی کھیڈ سکدا۔ ایداں ای آ نومی؟ ہاں جی، اج دی دیہاڑی واسطے، کل نوں دساں گے۔ جیو یاسین جٹ، کل نوں انشاءاللہ اسیں دساں گے۔ باقی اج واسطے اعلان آ وی اج جیہڑا منڈا جدھروں مرضی کھیڈ سکدا۔ ہاں جی، آل اوپن ہی ہو گیا جی، ہاری جتی سارا کجھ اکو ہی گیڑے آ گیا۔ آج جناب ساڈے پیر و مرشد، ساڈے صاحبزادہ پیر سید احمد علی شاہ شیرازی۔ کی؟ ٹیم، ہاں جی، اوہدا ہی اگے اعلان کیتا کاکا جی، اوسے ٹیم دا اعلان کیتا۔ آؤ بھا جی ٹیم آؤ ذرا، آ جاؤ، آ جاؤ، مہربانی کرو ذرا۔ بھائی ملک امان اللہ صاحب، برائے مہربانی، ایہہ ساڈے جونیجر سنگھ کینیڈا والے ساڈے نال لائیو جڑے ہوئے۔ آ جناب ملک شاہ زیب کینیڈا والا، ایہہ ساڈے ملک بنیامین۔ اور جناب بہت بہت شکریہ پیر سید علی حیدر شاہ شیرازی صاحب، اور جناب پیر سید ولی حیدر شاہ شیرازی اور پیر سید حیدر شاہ، ایہہ ساڈے مرشد جی، جی آیاں نوں ست بسم اللہ، اور یاسین جٹ بھرا جی ویلکم، سب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ ایہہ ساڈے مرشد، ساڈے لجپال، کہ لجپالا، لجپال پریتاں نوں توڑدے نہیں، او جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں، کہ در آئے سوالی نوں موڑدے نہیں، کجھ خیر خزانیوں پا دیندے۔ جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ ساڈے صاحبزادے، ساڈے مرشد، جی آیاں نوں ست بسم اللہ۔ پنڈ والیو، ایڈیاں تگڑیاں اس علاقے دے وچ کبڈیاں ہوئیاں۔ اک واری یار سیداں دے ناں دی تاڑی مارو اس علاقے دے وچ۔ ایہہ بہت محبتاں دین والے ساڈے شاماں نوں، کیونکہ پہلوں وی بھائی ہونے گل قابلِ عزت، قابلِ احترام پیر و مرشد، آلِ نبی اولادِ علی پیر سید علی حیدر شیرازی، پیر سید ولی حیدر شیرازی، پیر سید وصی حیدر شیرازی۔ ست بسم اللہ جناب۔ شاہ جی، نبی دی من کے خدا نوں مننا جے عین فرض اے، اس طرح فیر علی نوں مولا وی کہن فرض اے۔ علی دی ذات دے نوکر غلام حسین دے آں، اوئے اسیں تے لے کے جتیاں دی تھاں تے بہن دے آں۔ تے بڑا سوکھا اے کہنا حسین ساڈا اے، کدی ضمیر نوں پچھو اسیں حسین دے آں۔ تے ایہہ وی رکھنا سوال ضمیر دے اگے، دلوں حسین دے آں یا صرف کہن دے آں؟ ایہہ عین غین دے رولے علی تے غیر دے نیں۔ اسیں کی گین توں لینا، اسیں تے عین دے آں، اسیں تے عین دے آں۔ آلِ نبی اولادِ علی، صاحب سجادہ نشین دربارِ عالیہ، صاحبزادہ پیر سید علی حیدر شیرازی، اوہناں دے نال قابلِ عزت، قابلِ احترام صاحبزادہ پیر سید ولی حیدر شیرازی، اوہناں دے نال پیر و مرشد پیر صاحبزادہ پیر سید وصی حیدر شیرازی، اوہناں دے نال ساڈے عزتاں لجاں والے رانا غلام عباس صاحب، نال رانا ندیم نمبردار، ساڈے تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ او میں اگے وی گل کیتی آ، جڑانوالے روڈ تے سیداں دی وجہ توں کبڈی جیندی آ۔ آہ منڈی بچیانے دے علاقے دے وچ جنی خدمت پیر مٹھو شاہ دی کبڈی دے وچ آ نا، گھٹ ای آ کسے دی۔ پیر مٹھو شاہ دے آرٹیکل پڑھن والے ہوندے آ، پیر مٹھو شاہ سوشل میڈیا تے ساڈے مرشداں دی محبت ویکھن والی ہوندی آ کبڈی دے نال۔ تے ساڈے سید بادشاہ ساڈے سٹیج تے سوہنیاں پگاں بنھ کے ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ بہت شکریہ۔ ساڈی ذات لڑاکے جگ دے، ساڈے دلیں غیرت دی جوت، اک دھرتی ماتا ساڈڑی، پنجابی ساڈی گوت، تے دیس پنجاب دی انکھاں والی کھیڈ، ماں کھیڈ کبڈی دے پروہنے بنن والے ساڈے آلِ نبی اولادِ علی، کیونکہ سب توں پہلوں اسلام، اسلام توں بعد باقی ہر چیز۔ ایداں ای سب توں پہلوں سب توں وڈا خاندان سیداں دا، سیداں توں بعد ہور کوئی گل اے۔ ساڈے آلِ نبی اولادِ علی ساڈے سٹیج دی زینت بنے ہوئے آ، قابلِ احترام، قابلِ عزت۔ ساڈی ٹورنامنٹ کمیٹی دے جیہڑے پروموٹر آ، رانا معظم نقیب ولوں ست بسم اللہ، میاں ارشد صاحب ولوں ست بسم اللہ۔ میری ٹورنامنٹ کمیٹی رانا فاروق، رانا داؤد، رانا نعمان صفدر، حافظ رضوان عطاری، رانا اجمل، بابا محمد حسین، رانا مہران کاکا، رانا معظم، میاں وسیم، پوری ساڈی ٹورنامنٹ کمیٹی اپنی سیداں دی آمد تے پورے راضی آ۔ بہت شکریہ۔ علی جیہا زمانے چ ولی کوئی نہیں، بھاویں کھول کے ویکھ قرآن جھلیا، پتہ تینوں وی سبھے حقیقتاں دا، ایویں جان کے بنیا انجان جھلیا۔ تے کیوں پیا ایں ڈونگھیاں سوچاں دے وچ، ایہدے وچ نہیں یارا ذرا رولا۔ او نبی کہیا نہیں سی خمِ غدیر اندر، جیہدا میں مولا اوہدا علی مولا، جیہدا میں مولا اوہدا علی مولا۔ جی۔ ناں دس دیو تسیں اوداں ای۔ کتھوں؟ خرم سندھو، نو چک والے ویر، محبتاں دا شکریہ خرم صاحب، لو you ویر جی، لو you, تہاڈی محبت دا شکریہ۔ ایہناں ویراں ولوں میرے واسطے مبلغ 200 روپیہ محبت اپڑی آ۔ سندھو، جیو سندھو۔ آ جاؤ ویر جی، آ جاؤ ہن ٹیماں، آ جاؤ ٹیماں، آ جاؤ ٹیماں، آ جاؤ۔ بھا جی ٹیماں لیاؤ، ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ، ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ، بھا جی ٹیماں آ جاؤ گراؤنڈ چ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش کری والا۔ چودھری نجابت علی بھٹی، اللہ پاک غریقِ رحمت کرے، اوہناں دا پنڈ۔ ساڈا خرم وڑیچ، چاند وڑیچ۔ آ جا مانی، آ جا ببر شیرا ٹیم لے کے، بھٹی آ جا ٹیم لے کے گراؤنڈ دے وچ۔ کری والا تے اوہدے موہرے ٹیم آ ملک بنیامین، ملک امان اللہ۔ آ جاؤ ٹیم لے کے بھائی امان اللہ جی، ٹیم لے کے آؤ گراؤنڈ دے وچ، برائے مہربانی ویلے دا ناس نہ کرو۔ ساڈے جنے وی ویر جڑے آ کبڈی دے عشق تے، پنجابی لہر تے، سپورٹس نواں لاہور تے، سارے ویراں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں اپنی سوہنی تحصیل جڑانوالے چ، جڑانوالے دا پنڈ منڈی بچیانے دے نیڑے 624 ہری پور، ست بسم اللہ کہنے آں۔ ساڈے جتھوں کتوں وی ساڈے ویر ساڈے میلہ ویکھن آئے آ، ست چک توں، جھگیاں توں، گنگا پور توں، منڈی بچیانے توں، 34 چک، 33 چک، روڈی 58، ساڈے نال نال دے پنڈاں دے وچوں جنے وی ویر آئے آ، جگاتن توں ویر آئے آ، جی آیاں نوں، ساڈے نامدار دے چک توں جنے ویر آئے آ، جی آیاں نوں، نو چک، اٹھ چک چوں جنے ویر آئے آ، جی آیاں نوں، چھ چک، جتھوں جتھوں وی آئے آ، ساڈے سیداں دے اس میلے تے ست بسم اللہ، جی آیاں نوں، دھن بھاگ ساڈے۔ اسیں اج رانے معظم نقیب دی چھتر چھاویں، میاں ارشد دی چھتر چھاویں کم کہنے آں، رانے اشرف دے پت نے دسیا کہ اپنے پنڈ دے وچ وی میلہ لوا۔ نقیب رانے تحسین دا ویر، رانے برہان دا چاچو، رانے نعمان۔ بہت شکریہ جی۔ جھگیاں دے وچوں بابے 9 لکھ ہزار۔ اللہ پاک غریق رحمت کرے۔ بہت اچھے انسان سی، اللہ پاک غریق رحمت کرے۔ اج پتہ لگا حاجی لطیف صاحب منڈی بچیانے والے، میاں نہید بوٹے دے والد محترم، اللہ پاک اوہناں نوں جنتاں دے وچ اعلیٰ مقام دوے۔ اوہ وی اس دار فانی نوں چھڈ کے رب ذوالجلال دی بارگاہ دے وچ حاضر ہو گئے آ۔ اک دن اس دنیا توں جانا ای جانا۔ چپ کر اڑیے کرما سڑیے، نہ روڑھ اکھاں دا پانی۔ ٹر گئے نبی محمد سرور، من تقدیر ربانی۔ تے دکھیے دی گل۔ جی، بہت بہت شکریہ۔ اور جناب ساڈے اج قابل احترام جناب صاحبزادے سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی، اور ویلکم کردے آں جناب صاحبزادے جناب سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی، اور اوہدے نال نال جناب ساڈے سراں دے تاج جناب ساڈے صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ آستانہ عالیہ قادریہ قلندریہ قطبیہ، جناب نوں خوش آمدید۔ ساڈے پیر و مرشد، پیر جی، جی آیاں نوں ست بسم اللہ۔ ایہہ ساڈے لجپال، کہ لجپال پریتاں نوں توڑدے نہیں، او جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ ایہہ ساڈے مرشد، ساڈے سراں دے تاج، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ ساڈے صاحبزادے ایس ویلے ایہہ ساڈے سیداں دے لال ایس ٹائم ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے آ۔ اور مہربانی کرو یارا بھاجی، ٹیماں آ جاؤ، مہربانی کرو۔ اور بھائی کھیڈ کبڈی دیاں لوراں واسطے، اک کبڈی دے پریمیاں واسطے وڈا سدا دیندے جائیے۔ انشاءاللہ تعالیٰ اسو دی 4 تریک نوں ایہہ پنڈ 10 چک نوشہرے دی دھرتی تے وڈا کھیڈ کبڈی دا کپ سجن جا رہیا، جیہدا پہلا انعام 1 لکھ تے 1000 روپیہ اور دوسرا جیہڑا انعام 71,000 روپیہ اور ہریاں ٹیماں نوں 20-20 ہزار روپیہ دتا جانا۔ اک واری ذرا تاڑی مارو، انشاءاللہ ٹاپ the میلہ ویکھن نوں ملوگا۔ ایہہ 10 چک نوشہرہ، استاد دلشاد شادی، آ جناب استاد اسلام باری منجھ، رانا احسان منجھ، رانا بلال منجھ، کہ متراں دے کپ اتے ہوئی ہونی آ جیہڑی گل بات۔ بہت شکریہ بھاجی، جزاک اللہ۔ گنگا پوریا شیر راجپوت سردار رانا اکرم۔ جیو رانا جی۔ آ یاراں دا یار آ برانڈ راجپوت۔ گنگا پور دا شہزادہ، جی آیاں نوں کہنے، ویلکم کہنے آں۔ اوہناں دی ساری سنگت نوں جی آیاں نوں کہنے آں۔ رانا جی، حالات دا ڈٹ کے سامنا کیتا سی، ماریاں چیکاں کوئی نہیں۔ ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیا کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اساں آقا پیار پرایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا بچ گیا، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ بہت شکریہ، قابل عزت، قابل احترام۔ جی بھائی۔ آ ٹچ موبائل اک ویر نوں لبھا، اگر کسے دا گواچا ہووے تے سٹیج دے لاگوں آ کے لے لوے ویرے۔ ٹچ موبائل آ، اپنا نمبر دس کے آ ویر کول لے لوے۔ لے زندگی چ پہلی واری ایہہ اعلان کیتا، نہیں تاں ایہو ای کردے رہے آں، یار فلانے بندے دا موبائل گواچ گیا تے اوہ دے، جے کسے نوں لبھے تے دے دے۔ اج پہلی واری اعلان کرن لگے آں وی موبائل لبھا سانوں، جیہدا ہووے ٹچ موبائل آ کے نشانی دس کے لے جاوے۔ جی او سکندر جلیبیاں والیا۔ جی، بہت بہت شکریہ جی۔ ساڈے سیداں دی آمد تے جناب ساڈے قابل احترام ساڈے ماسٹر ریاست علی صاحب ہوراں ولوں ساڈے واسطے کھلے مان۔ ایہہ سیداں دا پیار، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے مرشداں دی آمد تے ساڈے ماسٹر صاحب ہوراں ولوں ساڈے واسطے 500 روپے دا پیار، بہت شکریہ۔ اور جناب ساڈے صاحبزادے، جناب سیداں دے لال، ساڈے سراں دے تاج، جناب صاحبزادہ ایدھر بھاجی کولے آ۔ اودھر توں میرا کھوہن نوں پھردا بھراوا۔ اوہدے وچ طوطے دی فوٹو آ۔ جی، بہت بہت شکریہ۔ صاحبزادہ سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور اوہدے نال نال جناب جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ صاحبزادہ جناب سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی، آ جناب جی آیاں نوں ست بسم اللہ۔ ساڈے صاحبزادے سید وصی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی۔ لو جی، ایدھر کلب آؤن لگا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او پنڈ آلیو، اوئے کبڈی دے سٹار آ گئے آ۔ او یار، اک واری تاڑی مار دیو۔ ایہہ جنیجن سنگھ ہوراں دا کلب آ گیا۔ اوئے آ گیا ملک امان اللہ۔ او ساڈی تحصیل جڑانوالے دا لاڑا، ایہہ ملک بنیامین دا ویر آ گیا، ملک امان اللہ۔ اور رانا نعمان صفدر، آہ دیکھ لے، تیرے میلے دی رونق ودھا دتی آ۔ ایہہ ملک امان اللہ جی اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ۔ آ گئے کہندے وچ میدانے گبھرو اپنے پنڈے چھنڈ کے، ایتھے ماہواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے۔ ابو ہریرہ جٹ اور آ گیا قاسم ڈوگر، ایس میدان دے وچ شیلا اور آ گیا عبدالرزاق، علیم گجر چھجوان والا منڈا اور آ گیا سجاول بلوچ، حسا گجر۔ ایس میدان دے وچ ایہہ آ گیا کہندے ایہہ ملک امان اللہ دا شیر اور جیون آ گیا میدان دے وچ، عدیل ملنگ آ گیا، راجو پہلوان دا یار۔ او بلے، ایدھر ملک منا وی آیا ہویا، ایہہ ملک شاہ زیب کینیڈا والے دا نکا ویر اور سردار جنیجر سنگھ کینیڈا والے پروموٹ کردے ایس کلب نوں۔ ویلکم جناب بھائی ملک امان اللہ صاحب اور قاسم ڈوگر ایس ویلے میدان دے وچ۔ لؤ بھائی، ایدھر ملک امان اللہ ہوراں دا کلب آ گیا، ملک بنیامین کبڈی کلب، لالو جٹ اور کالو جیو کالو، کالو وی آیا۔ ایہہ کالو نوں بھائی امان اللہ نال نال ای رکھدا۔ جامی جھنگ والیا، آہ وی منڈا بڑا وائرل ہویا۔ اور تو لکھ دے۔ لؤ جی، عاقب گجر، 101 چک والا ساڈا بھرا، اور ویر دانش گل، حسنین جٹ، ایہہ ساڈا ویر عرفان یو کے، اوہناں دے متر پہنچے آ جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ۔ اور اسو دی 4 تاریخ نوں انشاءاللہ 10 چک نوشہرے۔ اور جناب میاں سمران صاحب، ساڈے حاجی طارق صاحب ہوراں دے صاحبزادے، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ۔ اور عمران ساؤنڈ سسٹم والیا، بہت بہت شکریہ، آواز اوتھے ای رکھیں میرا بھرا، بہت بہت شکریہ تیرا۔ ہاں، ویری گڈ۔ جیو عدیل ملنگ، ایہہ منڈا راجو پہلوان دا یار آ۔ اس منڈے نے چھوٹی عید توں بعد بھائی دوبارہ گراؤنڈاں وچ انٹریاں کیتیاں سی۔ راجو پہلوان کہندے چھوٹی عید توں بعد اس منڈے نے ایہہ گراؤنڈاں دے وچ انٹریاں کیتیاں تے اودوں دا نال میں کہندا ہر تھائیں منڈا ایہہ وس جا رہیا عدیل ملنگ۔ رب تندرستیاں بخشے۔ 199 رسول پور گیدڑی، ایہہ ساڈے یاراں دا پنڈ۔ انشاءاللہ ایتھے وی کمنگ سون میلہ آ رہیا۔ جیہڑے گوہر ٹیکسٹائل والے بھرپور محبتاں کردے، پورا پیار کردے آ۔ رب تندرستیاں بخشے۔ آ لؤ جی، کڑی والا کلب آ گیا میدان دے وچ۔ لؤ جی، دوویں کلب آ گئے میدان دے وچ، انشاءاللہ میچ سرے دا ہو جانا۔ لؤ، ایدھر ساڈے پاکستان دے دوویں سٹار کھڑوتے ہوئے آ، جناب ساڈا لالا عبیداللہ شیر پنجاب اور ایدھر ساڈا ویر، ساڈے پاکستان دی شان اے، ساڈے ملک برادری دا پراؤڈ، ساڈے پاور آف پاکستان ملک بنیامین نوں پاور آف پاکستان بناؤن والا ساڈا شہزادہ ملک امان اللہ صاحب، اوہ وی ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے۔ اور ساڈا ایہہ بھتیجا وی آ، ساڈا بھرا وی سمجھو، جو مرضی سمجھ لو، ساڈا ویر ملک منا، ایہہ ساڈا ویر ملک منا صاحب۔ لؤ جی، میچ ایدھر پاڈا وی آیا ہویا، تحصیل جڑانوالے دا اڈنا سپ۔ اور فوجی وسیم جی، رانا داؤد صاحب۔ جناب، جی آیاں نوں ست بسم اللہ۔ ساڈے صاحبزادے، ساڈے سیداں دے بال ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے۔ جناب صاحبزادہ سید علی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی، اور اوہدے نال نال جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی، اور اوہدے نال جناب صاحبزادہ سید وصی حیدر شاہ صاحب شیرازی، قادری، قلندری، اور صاحبزادہ سید ہادی شاہ گیلانی، قادری، قلندری، لاہوتی آف گوجرانوالہ، اور اوہدے نال نال جناب ساڈے قابل احترام بھائی ملک شکیل احمد آف فیصل آباد، اور اوہدے نال جناب رانا غلام عباس، رانا فرخ ندیم نمبردار، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ ایہہ ساڈے قابل احترام ایس ویلے ساڈے کھیڈ میدان دا بنے ہوئے آ۔ سنگار۔ جناب دی محبت دا بہت بہت سارا شکریہ۔ ایہہ ساڈے ویراں دا پیار آ، اللہ ایہناں نوں عزتاں دیوے۔ اور بہت شکریہ، ایہہ ساڈے بھرا یاسین جٹ گنگا پور والا، اس بھرا نوں 1000 روپیہ جیہڑا ساڈے واسطے مان پہنچیا، بہت بہت شکریہ۔ اور ساڈے سیداں دے ایس ویلے لال، ساڈے سراں دے تاج، ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ۔ آ جیہڑا ماسٹر ریاست صاحب اوہناں ولوں، اوہناں دی آمد تے ساڈے واسطے بہت محبتاں، بہت بہت شکریہ جی۔ ہور رہ گیا۔ اور جناب اوہناں دے نال رانا اسد اور ایتھے لکھ دے بھا نے تاں لکھ دے، لکھ دے۔ جناب رانا زبیر صاحب، جی آیاں نوں ست بسم اللہ رانا زبیر صاحب۔ اور جناب ساڈے رانا فرخ ندیم نمبردار جناب دا بہت بہت شکریہ۔ اج کالو نوں وی لے کے آندا بھائی ملک امان اللہ جی، ایہہ کالو نوں نال نال ای رکھدے آ، کالو وی برانڈ بنا دتا۔ اور ملک منا ساڈا ویر ایس ویلے کھیڈ میدان دا شنگار بنیا ہویا۔ کالو جی او کالو، کبڈی دے عشق والیا، آہ منڈا وی ٹک ٹاک تے بڑا وائرل ہویا اے کالو۔ ایہہ منے دے نال نال جیہڑا آؤن ڈیا نا، ایہہ منڈا بہت وائرل ہویا ٹک ٹاک تے۔ اللہ پاک تندرستیاں دیوے اور پیار بہت آ بھائی ملک امان اللہ دے نال۔ رب تندرستیاں بخشے۔ اور ساڈا ویر ملک منا اور ساڈا پروموٹر اور ساڈا شہزادہ بھتیجا وی آ، ساڈا بھرا وی آ، ایہہ ساڈا ملک شاہ زیب کینیڈا والا۔ 1000 روپیہ جیہڑا اوہ ساڈے واسطے مان پہنچیا، جناب دا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے بھائی ملک 1000 روپیے دیاں محبتاں، بہت بہت سارا شکریہ جی بھا جی۔ سردار جو نجر آ ویر کہندے لائیو جڑیا کینیڈا چوں، ملک شاہ زیب تے سردار جو نجر تے ساڈا بلوچ شہزادہ، ایہہ تنے ویرے لائیو جڑے آ۔ ملک شاہ زیب دے نال بیٹھے ہوئے سارے سجناں، بیلیاں، متراں نوں آلِ نبی اولادِ علی دے سجیا ہویا ایہہ ہری پور دے میلے تے جی آیاں نوں کہنے۔ ہن میچ سٹارٹ کرا لو بھا جی۔ اک پاسے کری والا تے دوجے پاسے 102 بڈھا چک۔ چلو جی، میچ سٹارٹ کرا لو۔ افضل کھرل، اج ٹیم توں لے کے آیا؟ افضل کھرل کتھے؟ خرم چاند کتے نظر نہیں آؤن ڈئے، کتھے او شہزادیو؟ افضل کھرل 55 برجاں والا، انجینئر رحیل ناصر دا پنڈ۔ انجینئر رحیل ناصر بلے بلے دا پروموٹر آ۔ اج افضل کھرل تے اوہدا نکا ویرا عابد کھرل دھوڑاں پٹن گے کھرلاں دے شہزادے پت، 55 برجاں۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ اک پاسے 102 بڈھا چک، جڑاں والیو جانا تسیں کھلیاں ول نوں۔ پہلا پنڈ مہاراں والا، دوجا پنڈ آ گیا اناٹھ چک، تیجا پنڈ 60 چک، چوتھا پنڈ موتی والا، پنجواں پنڈ مرزے والا، چھیواں پنڈ علی پور بنگلہ تے ستواں پنڈ 105 گبیاں والا تے اٹھواں پنڈ آؤندا بڈھا چک۔ بڈھے چک ولوں پہلی کبڈی پے گئی آ۔ آ گیا طلحہ منیر گجر۔ بار بار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ جمیا ہے کیہڑا جیہڑا بھارے دا جھلے۔ صفدر نے، حافظ رضوان عطاری نے، رانے معظم نقیب نے، میاں ارشد جاپان والے نے مجبوری دے وچ اعلان کرایا وی اج منڈا جیہڑا مرضی، جیہڑی مرضی ٹیم ولوں کھیڈ سکدا، لیکن کل نوں ایہہ نہیں کم چلنا۔ منڈا جیہڑی مرضی ٹیم ولوں کھیڈ سکدا۔ آ گیا کبڈی پاؤن رحیل ناصر دے پنڈ دا شیر پت، 55 برجاں، بابے وحید سرکار دی دھرتی۔ اگوں 102 بڈھا چک، ملک امان اللہ دا شیر لگا ای۔ اک پاسے 55 برجاں تے دوجے پاسے نمبر ہو گیا 55 برجاں دا، نمبر ہو گیا کری والے دا، نمبر ہو گیا کری والے دا۔ کبڈی نے گجر دا پت، گوگے گجر دا نکا ویرا، علی گجر دا نکا ویر، مانی گجر دا کزن، آ گیا حسن گجر۔ ساڈے عزتاں لجاں والے رانا حماد جمیل، رانا عبدالمجید، نمبردار سعودی عرب والے، ایہہ ساڈے پردھان آ رانے معظم نقیب دے کزن، ایہناں دیاں محبتاں ساڈے تک اپڑیاں، بہت شکریہ۔ آ گیا کبڈی پاؤن واسطے، دیکھ یارا، 55 برجاں دی دھرتی، آ گیا منڈا کبڈی پاؤن واسطے عبداللہ، چار ہیریاں ورگے ہیرے۔ ساڈے ورگے اڈنے سپ کھڑے آ۔ فرخ رندھاوا لگا، کاشی سدھو دا مان تے نمبر ہو گیا 55 برجاں دا، نمبر ہو گیا 55 برجاں دا۔ پا منڈیا کبڈی، کبڈی پاؤن واسطے آ گیا۔ چلو جی ملک جی، راشد۔ لو، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا راشد۔ لو، ایدھر دیکھ، منڈا نکل کے لگا، پر نمبر ایس ویلے ریڈر دا۔ اچھا، نمبر ہو گیا جی ایس ویلے ریڈر دا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ آ گیا ایس ویلے کبڈی کبڈی کردا، پٹاں تے ماردا تھاپیاں کہ سجنو نمبر لین میں چلا تے ڈاڈھیاں دے نال کھہن میں چلا۔ اور رب سوہنا ہن مہر کرے میرے تے، اچی تھاں تے بہن میں چلا۔ لو عدیل ملنگ اور ابو ہریرہ جٹ۔ آ ملنگ، آ ملنگ لگئی اور راجو پہلوان دا یار لگئی۔ ملنگ ہونی ٹکرے سی، پر نمبر نا ریڈر دا، نمبر ریڈر دا۔ لو کاشی سندھو ایس ویلے پوریاں ٹیکنیکاں دیندا، کیونکہ ملک مانولا نال یاری وی پکی آ، پھٹے چ کڈھے کل ورگی۔ آ جناب، بہت بہت شکریہ جی۔ ایہہ ساڈے سید بادشاہ نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہندے، سید علی حیدر شاہ ہوتی، آ جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ صاحب، اور کبڈی طلحہ منیر گجر، ماریا کرنی والے نوں ٹچ۔ آ جناب، بہت بہت شکریہ صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی قادری قلندری، آ جناب صاحبزادہ سید ہادی شاہ گیلانی قادری قلندری آف گوجرانوالہ، اور اوہدے نال نال جناب بہت شکریہ ماسٹر ریاست صاحب، تہاڈا بہت سارا شکریہ۔ آ جناب ساڈے قابل احترام رانا زبیر احمد صاحب اور ساڈے نمبردار جی، جی آیاں نوں، ست بسم اللہ، رانا فرخ ندیم نمبردار، اج لجپالاں دے نال بیٹھے ہوئے ساڈے قابل احترام۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا ایہہ ملک بنیامین کبڈی کلب ولوں۔ عمر، لا عمر دی کبڈی۔ ایس ویلے عمر کبڈی پاؤن واسطے۔ آ پنڈ والیو، اوئے اج جیہڑے ساڈے پنڈ دے وچ، آ ساڈے گراؤنڈ دے وچ دو سٹار کھڑوتے آ، ایہناں نوں تاں دنیا ملن نوں ترسدی آ۔ اک ساڈا شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ، آ ساڈا وڈا بھائی ایہہ ملک امان اللہ، ملک بنیامین دا ویر سردار جنیجر سنگھ، اور ساڈا ویر ملک شاہ زیب کینیڈا والا، اور ملک منا۔ پر آہ دیکھ فرخ رندھاوا ریڈر دا۔ لو کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ 199 فخر آباد دی دھرتی آ۔ ایہہ منڈا زبیر شہید دا بھتیجا۔ ایہہ ملک امان اللہ نے کہندے پورا ہتھ رکھیا ایس منڈے تے۔ آ گیا کہندے سجاول بلوچ۔ چل وی سجاول بلوچ دی ریڈ۔ ایہہ زبیر بلوچ دا بھتیجا، رب سوہنا جنتاں دے وچ گھر کرے۔ اور کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش؟ آ کنی توں منڈا نکلیا ہویا کہ اج ہانیاں نوں ہان ٹکرے۔ آہ ویکھ پھردے بلاؤندے بکرے، آہ پھردے بلاؤندے بکرے۔ سجاول بلوچ، ملک بنیامین کبڈی کلب، لگدا ہویا زور، لگدا زور، پر نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ملک امان اللہ ہوناں دا، نمبر ہو گیا ملک منا ساڈا ویر اوس کلب دا۔ جیہڑا جاپھی لگا سی کینیڈا دے وچ پاکستان دے جھنڈے نوں سلاماں کرائیاں، ایہہ منڈا سی ابرار کھرل، 55، اوہدے نال چٹھا کھڑا شہزاد چٹھا۔ ایہہ آ 55 برجاں دے شیر پت کبڈی پاؤن واسطے۔ دیکھ ذرا فیر اک واری، آئے ہائے، دیکھ ذرا جھکانیاں ٹائم، ویکھ ذرا پاڈا تے دوجے پاسے نمبر ہو گیا 55 برج دا۔ بابے وید سرکار دی کرماں بھاگاں والی دھرتی، بابے وید سرکار دی پاک پوتر دھرتی دا ابرار کھرل کھڑا ای۔ اک کنی تے انٹرنیشنل کبڈی کھلاڑی ابرار کھرل، تحصیل جڑانوالے دا آخری پنڈ آ ننکا سانگلے دے لاگے۔ ابرار کھرل، ایہہ اوسے دھرتی دا شیر پت آ جتھوں دا انجینئر رحیل ناصر دھوڑا پٹ پروموٹر آ۔ رانا معظم نقیب صاحب، ویکھو ذرا، ویکھو ذرا کبڈی۔ ایہہ آ کھرلاں دا پت۔ میں احمد خان ہاں جھامری، میرا نام آ ساندل بار، میرے ویری گورے ککنے، میرے فتیانے سن یار۔ عابد کھرل، عابد کھرل لگائی پاڈا، 75 لوکے والا پاڈا۔ کہندے یاسر چٹھا پنجاب پولیس والا گراؤنڈ دے وچ آ، پاڈے نوں نال لے کے آیا۔ یاسر چٹھا جی ویلکم بھا جی، جی آیاں نوں ویلکم۔ ملک امان اللہ دے نال گوڑھی محبت کرن واسطے ایدھر چودھری جونے گجر دا پت 34 چک والا آ گیا۔ چھادے گھمیار دا منڈا شاگردا، علی گجر دا ویر، گوگے گجر دا ویر۔ آؤ جاندا ای دھوڑا پٹ دا پت گجراں دا۔ کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ چل وی احمد پترا پا کبڈی، 55 برجاں دی دھرتی ولوں۔ رضوان گوگا، 55 برج، بابے وید سرکار دی دھرتی۔ پاڈا، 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 پاڈا۔ آئے ہائے، اوہنوں کہندے رضوان گوگا۔ افضل کھرل لے کے آیا ٹیم، ساڈا شہزاد چٹھے ورگے ویر۔ او ویکھ ذرا، ابرار کھرل اک کنی ملی کھڑا، کیہڑا منڈا لگو گا؟ نبیل جٹ وی کہندے کھڑا۔ آ لگا منڈا شہزاد چٹھا، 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 چٹھا۔ ہائے ہائے، شہزاد۔ جتھا تے گجر، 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 گجر۔ آ 624 ہری پور، رانے معظم نقیب دیاں محبتاں دا میلہ، میاں ارشد دا میلہ۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے اک واری فیر۔ بابے وید سرکار دی دھرتی، 55 برجاں والا، چاراں جافیاں دے وچوں فرخ رندھاوے ورگے، پاڈے ورگے، ملنگ ورگے شیر کھڑے آ۔ کیہڑا منڈا لگوگا؟ کیہڑا منڈا ایس منڈے نوں بلے بلے کراؤگا؟ آہ لگا کہندے ملنگ، کہندے منڈے نوں، لیکن نمبر ہو گیا جافی دا، نمبر ہو گیا ملک امان اللہ دا، ملک شاہ زیب جو نجر دا۔ لو، ایہہ راجو پہلوان دا یار نمبر دا کر گیا وادھا۔ اور فیر کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ چل وی سوہنیا، ملک بنیامین کبڈی کلب ولوں پٹدا ہویا دھوڑاں۔ آہ کنی توں منڈا نکل کے لگا پر نمبر اور علی کھرل۔ آہ بسم اللہ جی، ایدھر ساڈے بھائی یاسر، ایہہ ساڈا برانڈ آ، جیہنے 35 کلو بھار توں پنجی لائی ہوئی آ۔ ایہناں دی گل آپاں کتے کھلے ٹائم تے کراں گے۔ بھائی یاسر جی فلکا، ایہہ ساڈے لالا جی۔ اچھا۔ کیہڑے؟ اچھا۔ بھا جی، اک حافظ رضوان عطاری جی، ایتھوں بندے پہلے بھیج دیو، کیونکہ چینل والے پچھے بیک گراؤنڈ ہی آ رہیا سارا ماحول، تے ایتھوں بندے تھوڑے جیہے پچھے بھیج دیو۔ سردار کاشی ڈوگر 591 گنگا پور والے۔ مہران کیہڑے آ؟ آہ تے شاہ صاحب نے۔ ہاں، اوہ تاں ساڈے کول ہیگے آ جی۔ جناب، بہت بہت شکریہ۔ سید علی حیدر شیرازی، سید ولی حیدر شیرازی، سید وزی حیدر شیرازی، سید ہادی شاہ گیلانی جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہندے آں۔ لکھے ہوئے اگے، ایہی لکھے ہوئے آ، آئے ہوئے نئیں۔ آہ تے بس ٹھیک آ۔ لو ایدھر فیر کبڈی پاؤن واسطے منڈا ایس ویلے، ایہہ رضوان کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار۔ اور کیہڑا منڈا ہن نکل کے لگا ای؟ فخر رندھاوا۔ شاہ جی، اج مرشد جی، اج دیکھو ذرا پورا سواد، پر اج سیداں نوں ساڈے کولوں تھوڑا جیہا دور بہا دتا پنڈ والیو۔ ایہہ ساڈے سراں تے تسیں رکھو ایہناں نوں، ساڈے سر تے شان رہوے۔ اور نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ریڈر دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایہہ ملک امان اللہ نے کہیا وی آہ وی منڈا انشاءاللہ آؤن والے وقت دا سٹار بنوگا۔ ایہہ آ منڈا سجاول بلوچ، چل وی سجاول بلوچ، کبڈی کبڈی کردا۔ اور کہ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے، تے وفا دے اوہ جو میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے، اوہ جو میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ اج چاچا محمد حسین اور استاد رانا فاروق، مہران کاکا، رانا معظم نقیب دبئی والا برانڈ اور میاں ارشد جاپان والے۔ اور کبڈی کبڈی دیکھ ذرا، 1، 2، 3، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا جی ایس ویلے ریڈر دا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے کاشی سندھو صاحب، کاشی سندھو جی، اج دیکھ لا فیر ملک امان اللہ نال یاری پکی آ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا منڈا گجراں دا، آ گیا ہسا گجر۔ ایہہ رانے نمان نال وی یاری آ، ایہہ گوگے گجر دا ویر آ، علی گجر دا ویر۔ کل جڑاں 28 چک دے وچ وی منڈا بیسٹ ہویا، پر اج کی کراؤندا منڈا؟ ایہہ منڈا اج وی بلے بلے کراؤندا آ۔ کلا کلا ایکشن ٹک ٹاک والے لاؤندے آ۔ ایس منڈے دی وی کل جیہڑی جھڑپ ہوئی، ایہہ ہسیا گجرا، اوہتے وی ملین پئے ہوئے آ ویو تیرے اوس گل بات تے۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا ایس ویلے کبڈی کبڈی کردا ٹر پیا۔ اور موہرے لگا ہویا پاڈا، ایہہ تحصیل جڑانوالے دا اڈنا سپ کہندے آ۔ اور اک کنی تے ملنگ اے اور راجو پہلوان دا یار اے، اور دسیں ملنگ، آہ دسیں ملنگ ٹکرے سی۔ او یار، اک واری تاڑی تے مارو منڈیاں واسطے ذرا۔ بھائی امان اللہ جی، ایہہ ملنگ جدوں دا چھوٹی توں بعد تسیں گراؤنڈ چ لے کے آئے نا، ایہہ ایداں ہی کردا آ، ایہہ ایداں ہی کردا، کیونکہ ملک امان اللہ جیہڑا نا، ایہہ اوہ بندہ وا، یقین منو، جتھے 10,000 دا انعام ہوندا، اوتھے 70,000 والے منڈے لیاؤندا۔ پر آہ دیکھ ذرا، ایس ویلے فیر لگدا ہویا زور پورا آ منڈا۔ آہ بگلا بھرن دی کردا کوشش، شریکا پٹدا۔ آہ ملنگا، ایدھر منڈے نے شریکا پٹ لیا۔ کہندا جے اوہناں دی بندوق ہیکاں پاڑدی آ مٹھیے، تے ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا رضوان اے، چل وی رضوان اے، ایس ویلے فیر کبڈی کبڈی کردا آ گیا۔ چل وی سوہنیا، پا دے کھاں جیہڑا کبڈی۔ کیا؟ ہاں جی، اگلیاں ٹیماں بھا جی آ جاؤ۔ ایہہ استاد فاروق دی نئیں مننی تاں اسیں کیہدی مننی اے؟ ہاں جی، آؤ جی، اگلیاں ٹیماں آؤ بھا جی۔ اگلیاں ٹیماں استاد سرفراز گجر جی اور بھائی آصف گجر جی، حاجی خان پٹھان، استاد رانا غلام عباس وسیم گجر۔ ٹیماں لے گیا جیہڑا، پر آہ فرخ رندھاوا، منڈا رندھاویاں دا، نمبر دا کر گیا وادھا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے منڈا چھجوال والا۔ کدے ہوئیاں گلاں نیم گجر دیاں، کدے بابائے کبڈی بابے سلیم دیاں ہوئیاں گلاں، پر اج دیکھ جیہڑا ایہہ طلحہ منیر دیاں گلاں۔ آ گیا منڈا طلحہ منیر، ایہہ چھجوال والا منڈا گجراں دا، پر آہ کنی توں منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش، پر منڈے نوں ہتھ ای نہیں کتوں پیندا۔ دیکھ ہن بندا کی آ، ایہہ بندا کی آ کہ 21یاں دے 31 مترا پا دین گے، فیر یاد رکھیں گا۔ او ٹکرے سی تینوں پت بگانے، توں مترا یاد رکھیں گا۔ صدقے۔ نمبر ہو گیا جی ایس ویلے ریڈر دا۔ اور فوجی تنظیم صاحب، بہت بہت شکریہ۔ ساڈے لائیو جڑے ہوئے فوجی تنظیم ساڈے، ایہہ بہل دوڑ دے وچ وڈا ناں بھرا ساڈے دا فوجی تنظیم صاحب، بہت بہت شکریہ جی بھا جی۔ آ گیا کبڈی پاؤن واسطے اک واری فیر منڈا 55 برجاں، تحصیل جڑانوالے دا آخری پنڈ آ، سانگلے دے نیڑے چونکی بنی اے ایہناں دے پنڈ برجاں والی۔ آ دیکھ یارا، سیم دے کنڈے تے پنڈ وسدا بابے وید سرکار دا۔ تے نمبر ہو گیا 55 برج دا، نمبر ہو گیا انجینئر رحیل ناصر دا۔ حاجی افضل کھرل، عابد کھرل، دوویں سکے ویرے، ابرار کھرل ورگے شیر پت، شہزاد چٹھے ورگے انکھاں والے ویر۔ کبڈی پاؤن واسطے آ گیا 102 بڈھے چک دی دھرتی، منڈا ملک امان اللہ دا شاگرد آ۔ کہندا استاداں دیاں پگاں اچیاں کروں گا۔ ملک شاہ زیب تے جو نجر وی کینیڈا دے وچ، ساڈا بلوچ شہزادہ وی لائیو ویکھن ڈیا۔ شہزاد چٹھا ہویا ای موہرے، چٹے رنگ دا پایا ہویا کچھا چٹھے نے۔ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ چٹھیا، بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ چٹھیا۔ آ گیا کھرلاں دا پت اک واری فیر، کہندا باپو دارو شارو اج توں ہے چھڈی، توں مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاؤں گا کبڈی۔ توں مجھ کلے ہور بنھ دے، سارا پنڈ تینوں پچھو، پت پالیا اے کنج، تیری لگو نہ زمین نال اڈی۔ توں مجھ کلے ہور بنھ دے۔ عابد کھرل، افضل کھرل تے عابد کھرل، دوویں انٹرنیشنل ویر۔ فرخ رندھاوا کاشی سندھو دا مان اے، لیکن اوہ جاندا کھرلاں دا پت دھوڑاں پٹدا۔ کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں۔ آ گیا بلوچاں دا بلوچ، سوہنے وال بلوچاں دے، سانوں توں چھڈ گیا پچھے لگ کے لوکاں دے۔ بلوچ نوں لگا کھرلاں دا پت، ابرار کھرل تے بلوچ، ابرار کھرل تے بلوچ، کھرل تے بلوچ، کھرل تے بلوچ۔ رانے معظم نقیب دا میلہ، 624 ہری پور دا میلہ۔ بلے بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ آ ہری پور آلیو، تہانوں تہاڈے ماں پیو دی سونہہ لگے، اک واری تاڑی تے مار کے دسو آ جداں دی کبڈی۔ اگلیاں ٹیماں آؤ بھا جی، اگلیاں ٹیماں آؤ۔ چھوٹا پرنس، پرنس کبڈی کلب تے دوجے پاسے ٹیم آؤ۔ ہاں پت۔ او یار، پلیئر جیہڑے 19 چک دے آ، اوتھے بھٹھے لاگے آ جاؤ چھیتی۔ آ گیا کبڈی تے دیکھ ذرا رضوان، رضوان اگوں لگ گیا جاپھی، جاپھی، جاپھی۔ کہندے جاپھی وی دھوڑاں پٹ لگا ای۔ آ دیکھ ذرا ملک امان اللہ دا شیر ڈکن تے 55 برجے والے نوں، نمبر ہو گیا ملک امان اللہ دا۔ سردار جو نجر، سردار جو نجر تے نمبر ہو گیا ملک امان اللہ، 102 بڈھا چک۔ کبڈی پاؤن واسطے ملک صاحب، بڈھا چک والا۔ لؤ کبڈی عبدالرزاق دی، ایہہ داتا صاحب دی نگری توں آیا ہویا منڈا لاہور دی دھرتی توں۔ ایہہ بھائی ملک امان اللہ ہوناں کول لیندا ٹریننگ آ، پر آہ 2 نمبر دا منڈا نکل کے لگ گیا فیر۔ آہ دیکھ، پکڑ بناؤن دی کردا کوشش منڈا ایس ٹائم۔ کہندا کہ وی لگ دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ بئی ایہہ ساڈے سیداں لو اعلان آ وی دربار شریف دے لنگر وی چل رہیا آ، جیہنوں لوڑ ہووے اوہ جا کے اوتھوں ایہہ لنگر کر سکدا آ۔ رانا بلال صاحب، لو you. Rana احسان بھرا جی، ایہہ چراں بعد ای جیہڑے سانوں نظر آئے آ۔ لؤ جی، پوائنٹ دسیو ذرا ہوا جی۔ بسم اللہ جی، وسیم گجر بھرا اور 19 چک دے منڈے بھا جی بھٹھے کول۔ شاہ صاحب۔ لؤ جی، دست پنجہ کراں گے ہن جناب ساڈے سید بادشاہ، ٹیماں لائن اپ کراں گے اگے جی۔ استاد شادی دے شاگرد عمر تے حیدر بھٹھے کولے آ جاؤ۔ ہاں جی، اودھرلی سائیڈ تے آ جاؤ جی۔ لؤ جی، 14 پوائنٹ ایس ویلے کری والے دے، 21 پوائنٹ آ سردار جو نجر سنگھ ساڈے کینیڈا والے اور ملک شاہ زیب اور ساڈے بھائی ملک امان اللہ ہوناں دے۔ یار، اک واری تاڑی تے مارو اک واری بڈھے چک دے نام دی۔ ایہہ ساڈے عزتاں والے لاڑے جناب ساڈے سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور اوہدے نال نال جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور جناب صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور اوہدے نال نال جناب صاحبزادہ سید ہادی شاہ گیلانی قادری قلندری لاہوتی آف گوجرانوالہ اور اوہدے نال نال بہت شکریہ ملک شکیل احمد آف فیصل آباد اور جناب رانا غلام عباس اور جناب رانا فرخ ندیم نمبردار اور ماسٹر ریاست جی، تہاڈا بہت بہت سارا شکریہ۔ اور جنے متر ساڈے بھراواں دا اسیں دلوں تھینکس ادا کردے آں، بہت شکریہ سب ویراں دا۔ اور جناب پیر مٹھو شاہ جی، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے پوما گفٹ سینٹر والے اور رانا شہباز صاحب، رانا سمیت الرحمان، ساڈا ویر رانا داؤد اور جناب میاں وسیم، ساڈا ویر پاکستان آرمی۔ بہت شکریہ جی رانا جان صاحب، اوہناں نوں ساڈے واسطے مان اے۔ رانا جان صاحب، بہت شکریہ۔ یار، کی کہن، اک کہندا ٹیماں لائن اپ کریں، ادھر میچ شروع ہو گیا۔ تنویر پرنس دے یار آ بھائی ساڈے رانا چاند صاحب۔ لے ادھر ابو ہریرہ جٹ منڈا، ہائے او جٹ، ایہہ منڈا وی، بس، بس، بس جٹا۔ ہاں، کبڈی پاؤن واسطے فیر منڈا ایس ویلے ٹر پیا۔ چل وی سوہنیا پا دے کبڈی۔ ایس ویلے ملک مانڈلا ہوناں دے کلب ولوں کردا منڈا کبڈی، کبڈی کردا استاد محمد حسین، رانا مہران کاکا اور ساڈا جھوٹا پروموٹر جناب ساڈے میاں ارشد جاپان والے اور اوہناں دے نال آہ ساڈے شہزادے ویر رانا موسم نقیب دبئی والا، جنہاں نوں پہلوں میرے واسطے 50,000 روپیہ مان سنمان ہویا، فیر 125 موٹر سائیکل نال سنمان ہویا۔ اونج وی محبتاں باہلیاں ویر ساڈے دیاں۔ ایہہ ساڈا ویر رانا موسم نقیب، یاراں دا یار، متراں دا متر۔ ایہہ ساڈا ویر رانا موسم نقیب صاحب، اج اوہناں دے پنڈ، اج اوہناں دی دھرتی تے اج سجیا میلہ۔ حافظ رضوان عطاری ساڈے شہزادے ویر اور رانا سمید الرحمان صاحب۔ بھائی اگلیاں ٹیماں جو کاکا جی، اگلیاں ٹیماں نئیں آئیاں اپنیاں ہلے تک۔ ایہہ ساڈا اشتیاق گجر کبڈی کلب، استاد سرفراز گجر، استاد رانا غلام عباس، رانا یامین ملنگی، عبدالمالک کھچی، بھائی ناصر اور وسیم گجر۔ برائے مہربانی ٹیماں لے کے آؤ میدان دے وچ۔ لؤ کبڈی پاؤن واسطے عمر، ایس ویلے عمر دی کبڈی آ، عمر دی کبڈی۔ عمر نوں کیہڑا منڈا کنی توں نکل کے ڈک پاؤن دی کردا۔ اگے اعلان کرا گیا، فیر وی کم چل گیا۔ اور بہت شکریہ جی۔ اور چھوٹا پرنس بھائی، دوویں ٹیماں تیار ہو گیا۔ بھائی آصف گجر، رانا نعیم بابر ساڈا ویر اور حاجی خان پٹھان، برائے مہربانی اگلیاں دوویں ٹیماں آ جاؤ میدان دے وچ، مہربانی کرو جی۔ جی بھا جی۔ رضوان، welcome, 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 welcome. آؤن والے سارے عزتاں والے ویراں نوں ویلکم۔ رضوان دی کبڈی ویکھو ذرا، رضوان دی کبڈی ویکھو ذرا۔ ملک امان اللہ دا شیر لگا ای فیر اک واری۔ رضوان گڈو، نمبر ہو گیا 55 برج، افضل کھرل، عابد کھرل، ابرار کھرل، شہزاد چٹھا، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ دھوڑاں پٹدے آ 55 برجاں دے ہیرے پت۔ آ گیا کبڈی پاؤن واسطے 102 بڈھے چک دی دھرتی، ملک امان اللہ دیاں ٹریننگاں، ابرار کھرل، انٹرنیشنل کبڈی کھلاڑی، کینیڈا دے وچ پاکستان دا جھنڈا اچا کرن والا۔ تے چھادے رحمانی دی وسل کے نمبر ہو گیا 55 برجاں دا، نمبر ہو گیا 55 برجاں دا۔ ساڈے عزتاں والے پروہنے وی گراؤنڈ دے وچ آؤن گے۔ کبڈی پاؤگا منڈا عابد کھرل۔ چل وی کبڈی پاؤگا منڈا۔ کی ہو گیا ہن؟ نئیں، اوہ پرلے دا۔ لو جی، ٹیماں ہن لائن اپ کراں گے۔ ساڈے پیر مرشد ایس ویلے، کیا کر رہے ہو؟ پاشا دا جی، ٹیماں لائن اپ ہون لگیاں۔ ہاں جی، ٹیماں لائن اپ ہون لگیاں جی۔ لو جی، ٹیماں لائن اپ کراں گے۔ ساڈے صاحبزادے، ساڈے سید بادشاہ ایس ویلے ساڈے کھڈاریاں دے حوصلے ودھاؤن گے۔ جناب صاحبزادہ سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور اوہناں دے نال نال جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور اوہناں دے نال نال جناب صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی اور اوہدے نال جناب ساڈے سید ہادی شاہ گیلانی، قادری، قلندری، لاہوتی آف گوجرانوالہ۔ اور جناب بہت بہت شکریہ، ایہہ ساڈے جناب ماسٹر ریاست صاحب، ایہہ ساڈے قادری صاحب، بہت شکریہ۔ اور ملک شکیل احمد آف فیصل آباد، اور جناب رانا غلام عباس، اور جناب بہت بہت شکریہ جناب رانا فرخ ندیم نمبردار، جناب نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ لؤ ساڈے سید بادشاہ ایس ویلے کھڈاریاں نال دست پنجہ کرن گے، ٹیماں ذرا لائن اپ رہن گیاں۔ جناب ساڈے سید بادشاہ، ایہہ ساڈے لجپال جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ۔ یار پنڈ والیو، بھائی نے پہلوں وی گل دسی سی بئی ایس علاقے دے وچ ایہہ کبڈی سیداں دے ناں تے بہت چلدی آ۔ ویسے وی اسیں تاں صدقہ سیداں دا کھانے آں۔ لے وی جیہڑا جیہڑا سید ذات نوں پیار کردا، اک واری ادھلو امانی سیداں دے ناں دی تاڑی مارنی ذرا، ادھلو امانی مارو خاں ذرا تاڑی۔ ایہہ ساڈے سید بادشاہ جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہنے آں۔ ساڈے رانا موسم نقیب، ساڈا برانڈ تے جھوٹا تے سان پروموٹر آ جناب میاں ارشد جاپان والے جناب دا بہت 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 شکریہ۔ ایہہ ساڈے حافظ رضوان عطاری صاحب، آہ دیکھ لو، فیر لک بنا دتی اے اک واری۔ ایہہ 658/9 والے میلے دی لک فیر اک واری اج 624 ہری پور دے وچ بنا دتی اے متراں نے۔ اج فیر وڈے کم کر دتے آ۔ اور ساڈے ویر ایہہ اٹھ چک والے اور جھلار والے ساڈے ویر محسن عمران جٹ صاحب اور عمر دراز صاحب، چوہدری عمر حیا صاحب، اسیں سب نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہنے آں۔ ایہہ ساڈے بھرا پہنچے ہوئے آ، جناب نوں خوش آمدید۔ مہران کاکا جی، آ جناب ساڈے سید بادشاہ ایس ویلے کھڈاریاں دے نال پورا دست پنجہ کردے ہوئے، جناب دا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے ویراں دا۔ اور بھائی ٹیماں آ جاؤ ذرا، اگلیاں ٹیماں میدان دے وچ آؤ ذرا۔ ہاں جی، جناب دا بہت بہت شکریہ شاہ جی، جی آیاں نوں، ست گھرانے، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایہہ ساڈے سید علی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی اور اوہدے نال جناب ساڈے صاحبزادے سید ولی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی اور جناب صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی۔ اور بہت بہت شکریہ جناب ماسٹر ریاست صاحب، جنہاں نے پیراں دی آمد تے ساڈے واسطے اچیچا طور تے مان بھیجیا۔ آ جناب ملک شکیل احمد اور فیصل آباد، رانا غلام عباس صاحب، رانا فرخ ندیم نمبردار جی، جناب جی آیاں، ست بسم اللہ۔ آ جناب صاحبزادہ سید ہادی شاہ گیلانی قادری۔ رانا محمد اکرم گنگا پوریا شہزادہ۔ جیو، کتے سعید جٹ دیاں گلاں گنگا پور، کتے رانے اکرم دیاں گلاں۔ رانا معظم نقیب دا میلہ سجیا ہویا ہری پور دی کرماں بھاگاں والی دھرتی۔ رانا نعمان، اللہ پاک چھیتی توں چھیتی گراؤنڈاں دا شنگار بناوے، ان فٹ توں فٹ ہو جاوے منڈا۔ تے میچ ہون لگا جی دوجا ہاف سٹارٹ۔ چل وی پترا پا کبڈی، دوجے ہاف دی کبڈی پین لگی آ 55 برجاں ولوں۔ چل شیر پترا، 55 برجاں، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد دا پنڈ۔ آ گیا اک کنی تے پاڈا، پاڈے ورگے ببر شیر، فرخ رندھاوے ورگے انٹرنیشنل کبڈی کھلاڑی چوکڑی دے وچ موجود آ۔ کیہڑا منڈا لگو گا؟ او پرے تے ہووو اک۔ لو جی۔ تھوڑے۔ ایدھر ویکھ، فیر کبڈی ہو گئی اے سٹارٹ۔ عدیل ملنگ نکل کے لگا، ملنگ، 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 عدیل ملنگ۔ اور بہت بہت شکریہ ساڈے لجپال، ساڈے مرشد، جنہاں نوں ساڈے واسطے کھلے مان، کھلے لنگر آئے آ۔ جناب ساڈے قابل احترام صاحبزادہ سید علی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی، اور جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی، قادری، قلندری، لاہوتی، اور جناب صاحبزادہ سید وصی حیدر شاہ شیرازی صاحب نالوں ساڈے واسطے ڈھیراں مان اور کھلے لنگر آئے۔ بہت شکریہ شاہ جی، ایہہ پہلوں وی تہاڈے صدقے آ اور ہن اوہناں ولوں وی ساڈے واسطے مان اے۔ پر آہ منڈا چٹھا تے بلوچ، نمبر ہو گیا ایس ویلے سجاول بلوچ دا، نمبر ہو گیا ایس ویلے سجاول بلوچ دا۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ چل وی سوہنیا پا کبڈی، کہ اوہدی فطرت قہر نہ چھڈے تے سجن ہو کے ویر نہ چھڈے۔ اوئے اسیں نہیں متھے لگدے، پر اوہنوں آکھو ساڈا شہر نہ چھڈے۔ اوئے اوہنوں آکھو ساڈا شہر نہ چھڈے۔ چھڈو، چھڈو جی۔ ایہہ پروفیسر عبدالحفیظ گجر بہت سیانا ریفری آ۔ فرخ رندھاوا جی، نمبر ایس ویلے جیہڑا اوہ ریڈر دا رانا نعمان صفدر، رانا عثمان ساڈا ویر، رانا رضوان اور ساڈے رانا معظم بھرا، ایہہ رانے نعمان دے ویر اور رانا معظم نقیب دبئی والے دے بھتیجے اور رانا مہران کاکا۔ پر اوہ منڈے نے کھجھ پٹی ہوئی ایس ویلے۔ دیکھ کھجھ پٹی کہ کھجھ پٹنی، لاؤنی ڈھانگ مترو، آہ دا محنت نہ ملدے آ یارو کھا کے خوراک مترو۔ کھادیاں خوراکاں، کیتیاں محنتاں، آہ محنتاں دے مل پیندے کہ دیکھیں دیکھیں منڈا کر گئی پھر قابو کے لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ایہہ جاف لین دے کھاتے، نمبر ہو گیا جی ایس ویلے جاپھی دا۔ جیو شہزادیا۔ لؤ کبڈی رضوان دی، ایس ویلے فیر کبڈی پاؤن واسطے رضوان اور ساڈے حافظ رضوان عطاری، رانا داؤد، رانا اجمل، اور جناب دا بہت بہت شکریہ، ساڈی ساری انتظامیہ کمیٹی دا، جنہاں دا پیار آ ساڈے نال اے، رب تندرستیاں بخشے۔ اور ساڈے سپر اجناس ونڈا، ایہہ ساڈے رانا رفیق صاحب، جناب دا بہت بہت شکریہ۔ ایہہ رفیق وزیر خان، جناب دی محبت، سپر اجناس ونڈا۔ اور جاوید قصائی صاحب ساڈے واسطے بہت مان بھیجیا۔ ایہہ جاوید قصائی وی ساڈے کبڈی دے شدائی آ، اللہ ایہناں نوں تندرستیاں دیوے، جاوید قصائی جی۔ اور کبڈی عمر دی، لؤ فیر کبڈی پاؤن واسطے عمر، چل وی عمر، کبڈی کبڈی کردا ایس ویلے تر پیا موہرے، لائے ہوئے آ چار شیر، اور ساڈے سید بادشاہ ایس ویلے پورا لیندے ہوئے آ سواد۔ ایس ویلے فیر کبڈی کبڈی کردا منڈا، اور ہن کیہڑا منڈا نکل کے ٹک پاؤن دی کردا کوشش۔ چار شیر کھڑوتے آ، اور آہ کنی دا منڈا نکل کے لگا ایس ویلے ابرار کھر۔ لؤ جی ابرار کھر، ابرار کھر، کھر دے عمر، کھر دے عمر، بلے بلے جی، او مارو کھاں کھر واسطے تاڑی جی، او کھلا میلہ لٹ گیا۔ ابرار کھرل انٹرنیشنل کبڈی کھلاڑی آ، کینیڈا دے وچ وی پاکستان دے جھنڈے نوں سلاماں کرائیاں اس منڈے نے۔ 55 برجاں دی دھرتی the international شہزادہ۔ ایدھر کبڈی فیر اک واری تحصیل جڑانوالے دے برانڈ پت، 55 برجاں دا شیر۔ اگے پاڈے ورگے، فرخ رندھاوے ورگے، ملنگ ورگے منڈے کھڑے آ۔ چار پاکستان دے تکڑے جاپھی۔ آ لگا رندھاوا، رندھاوا لگا، کاشی سندھو دا مان آ منڈا، کبڈی وچ پردھان آ منڈا، لیکن دوجے پاسے وی برجاں دی شان آ منڈا۔ بابے وید سرکار دی دھرتی۔ آ گیا کبڈی پاؤن واسطے، میرے علاقے دا سلطان آیا ای، کبڈی وچ پردھان آیا ای، آ جھونے گجر دی جان آیا ای، علی گجر دی پہچان آیا ای۔ چھادا گھمار مان کردا، گوگا گجر مان کردا منڈے تے۔ نمبر ہو گیا ہسے گجر دا۔ چل وی عابد کھرل، پا پترا کبڈی، عابد کھرل دی پاؤنی آ کبڈی۔ چار جاپھیاں دے وچوں اک توں ودھ کے اک تنکڑ جاپھی کھڑا۔ پاکستان دے وچ منڈیاں دا ناں بولدا۔ کبڈی دے وچ آ گیا عابد کھرل، کھرل، عابد کھرل۔ اوداں ای دس دیو یار۔ اچھا۔ نمبر برابر آ، اک واری تاڑی مار دیو۔ رضوان عطاری ولوں سنیہا آیا کہ نمبر برابر اے۔ چل وی سجاول بلوچ، چل وی بلوچا، سوہنے وال بلوچاں دے، سانوں توں چھڈ گیا پچھے لگ کے لوکاں دے۔ ابرار کھرل، نمبر برابر آ۔ ابرار کھرل سٹارٹ ہو گیا ای، سٹارٹ ہو گیا، انٹرنیشنل کبڈی کھلاڑی ابرار کھرل، ابرار کھرل۔ ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر امریکہ والے، حاجی آصف گجر پروموٹ کردے آ منڈا ننکانہ صاحب ولوں۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا سجاول بلوچ دا، نمبر ہو گیا ملک امان اللہ دا، ملک بنیامین کبڈی کلب، ملک شاہ زیب۔ آ گیا کبڈی تے اک واری رضوان گڈو۔ چل او گڈوا، گڈو دی کبڈی۔ رانا معظم نقیب دبئی دے وچ لائیو نظارے تکدا پیا رضوان گڈو دی کبڈی۔ فرخ رندھاوے ورگے شیر پت، پاڈے نے ماریا ٹچ۔ پرے ہو جاؤ پروفیسر صاحب۔ رضوان گڈو تے پاڈا، پاڈا تے گڈو، پاڈا تے گڈو۔ ہری پور دی کبڈی، رانے معظم نقیب دا میلہ۔ آؤ جاندا ای منڈا دھوڑاں پٹدا۔ نمبر ہو گیا رضوان گڈو دا۔ آ گیا ہسا گجر اک واری فیر۔ نمبر کہندے برابر، برابر، برابر چلدے ہوئے۔ چل گجرا چل، چل او گجرا چل۔ ڈک او منڈیا ڈک۔ 55 برجاں والا ڈکن تے، لیکن گڈی تیز آ، جڈا مرضی پھاٹک بند کر لو، گڈی گئی۔ نمبر ہو گیا حسے گجر دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے اک واری فیر گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ تے عید دا گوشت فرج نہیں رکھی دا، ونڈی دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ چلو بھیا، اگے دے یارا رضوان گڈو، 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 گڈو تے فرخ رندھاوا، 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 فرخ رندھاوا، کاشی سندھو دا شیر شاگرد اے۔ دیکھ یارا کی بنوگا تے کی بنوگا۔ آ دیکھ یارا، میں تے ماہیا انج مل گئے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ ہن کھلنی اوکھی آ۔ آ پھل ککراں دے رب ملا چھڈیا، ہن اوکھے ہی وچھڑاں گے۔ چل وی طلحہ منیر گجر، کی ہو گیا ہن؟ لو جی، کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار آ۔ جناب ساڈے سید بادشاہ صاحبزادے، جناب ساڈے آلِ نبی اولادِ علی، جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہندے۔ ساڈے سید بادشاہ سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی آ، جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی آ، جناب صاحبزادے جناب سید وصی حیدر شاہ شیرازی، جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ، قادری قلندری لاہوتی آ، جناب صاحبزادہ ہادی شاہ گیلانی قادری قلندری لاہوتی آف گوجرانوالہ، جناب نوں جی آیاں نوں، ست بسم اللہ کہندے آں۔ اور اوہدے نال نال جناب ساڈے ماسٹر ریاست صاحب، بہت شکریہ۔ اور جناب جی آیاں نوں، ست بسم اللہ، ملک شکیل احمد صاحب اور رانا غلام عباس صاحب اور جناب ساڈے قابلِ احترام رانا فرخ ندیم نمبردار۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری عابد کھرل۔ چلو کھرلا، ملنگ لگا ای کھرلو۔ ویکھ یارا، کبڈی کروڑاں دی ہون ڈئی آ۔ رانا معظم نقیب، تیرا میلہ سج گیا ای۔ میاں ارشد، میلہ سج گیا۔ کھرلاں دا منڈا عابد کھرل، نمبر ہو گیا عابد کھرل دا۔ ایدھر گجر آ گیا ای، ایدھر گجر آ گیا ای، ایدھر گجر آ گیا ای، ایدھر گجر آ گیا ای۔ آ کھرلو گجر آ گیا۔ چٹھہ، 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 چٹھہ۔ ہری پور میلہ، آ ہری پور دا میلہ، آ میرے سیداں دی رونق ویکھ یارا۔ نمبر ہو گیا گجر دا، نمبر ہو گیا گجر دا۔ چل رضوان گڈو، چل او گڈوا، پا یارا کبڈی۔ میچ برابر، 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 برابر چلدا ہویا۔ آئی کبڈی، آئی کبڈی۔ آ میری تحصیل جنالہ دا نامور پنڈ 624 ہری پور دی کبڈی، پروموٹراں دی کبڈی۔ آ دیکھ یارا، رضوان گڈو تے فرخ رندھاوا، رندھاوا، نمبر ہو گیا رندھاوے دا۔ سیانے کہندے، راہ کرائے نہ پئیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیئے بھاویں نور ہووے، تے ماں پیو نوں کدی وی ماڑا نہ کہیے، بھاویں اوہناں وچ قصور ہووے۔ چل وی منڈیا، پا کبڈی۔ نواں پروہنا آیا ای، ابرار کھرل نواں پروہنا آیا، بڈھے چک والا۔ 55 برج والیو، نواں منڈا آیا ای۔ نمبر برابر برابر چلدے ہوئے۔ چٹھیاں دا منڈا کہندا، میں ڈکوں گا نویں پروہنے نوں، نویں پروہنے نوں میں ڈکوں گا۔ چٹھہ، چٹھہ، نمبر ہو گیا عاقب کھرل دا، عاقب گجر دا۔ ایہہ نویں پروہنے نہیں، ایہہ ہتھیار چلا چلا چھڈے ہوئے۔ عاقب گجر نمبر دا کر گیا وادھا۔ اور کبڈی فیر پاؤن واسطے منڈا تیار بر تیار اے۔ استاد محمد حسین، اج دیکھ لا فیر آہ میلہ بن گیا ای تیرا۔ ایدھر فیر منڈے نے کھچ پٹ لئی آ۔ اوہ دیکھ یارا، ہن بندا کی آ کہ مڑکو مڑکی ہو گیا۔ ویکھو شور چوپراں دا، او کنڈا وی نہیں چبھدا، جسم کٹھور چوپراں دا، او چڑھدی عمرے گرم خون، للکارے تاج دے۔ مردانو ڈر کے نہیں بھجدے، اور راجے کھیلے مرد مردانو ڈر کے نہیں بھجدے۔ او بھائی مان اللہ، ایہہ کہندا اپنے پلیوں پیسے لا لا کے میلے پھسا دیندا، ایہہ میلے بنا دیندا۔ رانا معظم نقیب صاحب اور بھائی یاسر، اج کاشی سندھو، اج سارے اکٹھے ہو کے اج ہری پور والا میلے دی رونق ودھاؤن ڈئے آ۔ پر آہ دیکھ، نمبر ہو گیا عمر دا، جیو منڈا تلکدا جاندا، نمبر دا کر گیا وادھا، نمبر دا کر گیا وادھا۔ اور بہت شکریہ جی، ایہہ ساڈے مہران کاکا ویر فوجی آصف جی، رانا عبدالسلام صاحب، رانا توصیف صاحب اور رانا نعمان صفدر، بہت بہت شکریہ میاں وقار۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار۔ اور کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش؟ کامران پاڈا۔ اور اک کنی تے کھڑوتا ہے منڈا ملنگ۔ ملنگ 2 نمبر توں منڈا نکل کے لگا، پر نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ لو کبڈی پاؤن واسطے میاں عبدالرزاق، چل وی میاں عبدالرزاق، کہ پیسے نال بنن سرکاراں، یوسف وکیا وچ بازاراں، تے پے مل اٹی جاندی آ۔ آہ پیسہ جیویں نچائی جاندا آ، دنیا نچی جاندی آ۔ ایہہ دنیا نچی جاندی آ۔ شہزاد جٹھا لگا ہویا آ۔ رانا اکرم، آخری گنگا پوریا راجپوتا، ویکھ ذرا چٹھیاں دا منڈا۔ جی آ شہزاد چٹھا آ، شیر پت چٹھیاں دا۔ ایہناں دے پنڈ دا نمبردار وی چٹھا ای، آصف چٹھا نمبردار، اوسے پنڈ دا چٹھیاں دا پت۔ انجینئر رحیم ناصر دا پنڈ۔ آ گیا رضوان گڈو، گڈو۔ ہری پور دے وچ گڈو دی کبڈی ویکھنی آ۔ فرخ رندھاوا تے پاڈا، پاڈا۔ آ دیکھ ذرا، آ جاندا ای، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا ملک امان اللہ دے شہزادے شاگرد دا۔ کیہڑا منڈا پاؤگا کبڈی؟ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے۔ پیندے ویکھ پبا بھار بھنگڑے میدان وچ، وجے جدوں تیرا چوکا۔ تیل بام گریس منع جی۔ چلو جی، پاؤ کبڈی۔ عاقب گجر آئے، ابرار کھل، شہزاد چٹھا، عابد، شہزادے، کیہڑا منڈا لگوگا؟ آ دیکھ ذرا گجر نوں۔ نمبر ہو گیا ملک بنیامین کبڈی کلب دا۔ احمد دی کبڈی پئی ہوئی آ، اگے اوہدے رنگ دا پاڈا کھڑا، دوجی کنی تے ملنگ کھڑا۔ کیہڑا منڈا لگوگا؟ تحصیل جڑانوالے دے اڈنے سپ نوں ماریا ٹچ تے نمبر ہو گیا احمد دا۔ نمبر ہو گیا 55 برجاں دی دھرتی۔ افضل کھرل انٹرنیشنل کبڈی کھلاڑی، پاکستان آرمی دا شہزادہ، ٹیم لے کے آیا ہویا۔ آ گیا بلوچ، چل او بلوچا، چل او بلوچا۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای، کٹ دتی اے ہستی کوئی گل نئیں، دل شاہاں دے نال دا دتا ای، کدے عاقب شکوہ کیتا نئیں، تیرا ایہو شکر ادا نئیں ہوندا۔ نال دا دتا ای۔ رانے معظم نقیب ورگے سجناں دی محبت اے۔ ابرار کھل تے بلوچ۔ کی ہو گیا؟ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ شادے رحمانی دی وسل کے نمبر ریڈر دا۔ اوئے آ جا، آ جا سجاول، آ جا پت، ٹھنڈا ٹھنڈا، کول ڈاؤن۔ اج پنجابی لینڈ اور ورلڈ کبڈی اور کبڈی دا عشق اور سپورٹس نواں لاہور۔ بھائی عثمان، لا دے دو، ایہدے لا دے۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ اور بہت شکریہ جی سب مہماناں دا، جنہاں دی سانجھ دے نال اج دا سجیا میلہ، اور ساڈے سید بادشاہ دا بہت بہت سارا شکریہ۔ اور چار جاپھی کھڑوتے ہوئے ملک امان اللہ دے۔ ہیگا اس توں بعد۔ اور ملنگ لگا ای، راجو پہلوان دا یار ملنگ لگا ای۔ ایہہ ریفری نوں ڈھاؤن نوں پھردے آ جی۔ اوئے ملنگ، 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 پر نمبر ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ لو کبڈی، 101 چک پنڈ منڈے دا، ناں آ منڈے دا عاقب گجر۔ چل وی عاقب گجر، ایس ویلے گجر دی کبڈی۔ ایہہ گجر خبرے کی کہی جاندا اوہناں نوں وی مینوں نہ پھڑیو۔ جیو عاقب گجر۔ آہ 2 نمبر توں فیر منڈا چٹھیاں دا، بھائی یاسر چٹھا جی۔ آہ دیکھو، 2 نمبر توں منڈا نکل کے لگا ہویا عاقب گجر۔ عاقب گجر تے چٹھا، گجر تے چٹھا، گجر تے چٹھا، چٹھا تے گجر، چٹھا تے گجر۔ آہ دیکھ لگدا ہویا زور گجر صاحب۔ جیو گجرا، ایہہ چٹھے کی کری جاندے آ؟ نمبر ہو گیا ایس ویلے جاپھی دا، نمبر ہو گیا جی جاپھی دا۔ جی اوئے ہسیا گجرا، ایہہ عثمان جٹ دا یار آ ہسا گجر۔ جیو شہزادیا۔ اور فیر کبڈی پاؤن واسطے منڈا ایس ویلے، دیکھ ذرا کھلاریاں ہوئیاں باہاں اور کالے رنگ دی پائی ہوئی اے گبھرو نے نکر، اور چار جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش؟ منڈا نکل کے لگا عدیل ملنگ، 199 رسول پور گیدڑی۔ جناب دا بہت بہت شکریہ۔ یار، پہلوں وی بھا نے اعلان کیتا سیگا وی ایہہ جیہڑے ساڈے آہ پاپڑ ویچدے یا نمکو دال ویچدے، ایہناں کولوں لے کے کھایا کرو۔ ایہہ وی اپنے بچیاں دی روزی روٹی واسطے۔ جی حافظ صاحب، پوائنٹ سانجھے کریو ذرا۔ لو جی، 35 پوائنٹ آ، 33 پوائنٹ آ گڑی والے دے اور 37 پوائنٹ، لو جی، 37 پوائنٹ آ ملک بنیامین کبڈی کلب دے۔ لے وی زوردار تاڑی مارو ملک امان اللہ جی۔ بہت بہت مبارکاں، پر میچ دا تسیں سواد کرا جاندے آ۔ پتہ نئیں منڈے اوہ کڈھن لگ پیندے وی نمبر برابر ہو جان، پر کمال کر گئے آ۔ بہت شکریہ رانا معظم نقیب دبئی والے، جناب میاں ارشد جاپان والے، ساڈے سان پروموٹر جناب دا بہت بہت سارا شکریہ۔ اگلیاں ٹیماں رانا مہران کاکا جی اور فوجی وسیم صاحب، رانا داؤد صاحب، رانا سمید الرحمان، ساڈے بردر، بہت بہت سارا شکریہ سب متراں دا۔ ایہہ ساڈے ویراں دا 624 ہری پور والا سجیا میلہ اور ساڈے سید بادشاہ جناب صاحبزادے سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور جناب صاحبزادہ سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور جناب صاحبزادہ۔ بھائی میچ ہو، اگلیاں ٹیماں آ جاؤ، اگلیاں ٹیماں آ جاؤ۔ لو آہ میچ جیہڑا ہونا بھائی نا، ایہہ پورا سرا ای ہونا، میں تہانوں دس دیواں۔ ایہہ اشتیاق گجر کبڈی کلب تے چھوٹا پرنس کبڈی کلب۔ ایہہ بھائی جی کہندے ہن سرا ای لگنا میچ جیہڑا ہونا آ۔ انشاءاللہ پورا چوٹی دا تگڑا مقابلہ، جیہدے وچ عظیم جٹھا کھیڈوگا، ظہیر سانول کھیڈوگا، تاں پوری بلے بلے ہوگی۔ ایہہ ساڈے استاد سرفراز گجر، استاد رانا غلام عباس، وسیم گجر، رانا یامین ملنگی، عبدالمالک کھچی، انشاءاللہ پورا ہوگا سواد۔ اور دوسرے بنے ایہہ چھوٹا پرنس رانا نعیم بابر، بھائی آصف گجر، حاجی خان پٹھان، اج رانے حسنین دیاں ہونگیاں گلاں۔ لو بھائی میچ انشاءاللہ پورا وی چوٹی دا ہونا آ۔ ایہہ وی میچ چوٹی دا۔ ٹیماں ذرا آؤن، مہربانی کرنی آ، ٹیماں آؤن ذرا۔ بہت شکریہ سردار کاشی ڈوگر، گنگا پوریا شہزادہ، میرا یاراں دا یار، راجپوتاں دا پردھان پت رانا اکرم اکری، میرے ویر ولوں 5000 روپیہ بطور اناؤنسر اپڑیا۔ سردار جی بہت شکریہ۔ سردار کاشی ڈوگر، رانا اکرم خان المعروف اکری، ساڈا کرکٹ سٹار اے، میرا کرکٹ فیلو ویرا، بہت شکریہ رانا اکرم صاحب تہاڈی محبت دا۔ سردار کاشی ڈوگر جی بہت سارا شکریہ، 5000 روپیہ بطور اناؤنسر محبتاں دا، پریتاں دا شکریہ۔ بھا جی ہن جیہڑا میچ آ نا، اک پاسے آ سرفراز گجر، رانے غلام عباس دی ٹیم اشتیاق گجر کبڈی کلب، دوجے پاسے آ ساڈا چودھری جمال دین گجر دا پت آصف گجر نے ٹیم بنائی آ پرنس کبڈی کلب، چھوٹے پرنس دا پنڈ۔ آہ جیہڑا میچ آ نا، ایہہ پورے اج دے ٹورنامنٹ دا کریم آ میچ۔ تہانوں اوہدے چ پلیئر وی وڈے ای نظر آؤن گے تے میچ وی پٹاکے والا انشاءاللہ نظر آؤگا۔ تے دوواں ٹیماں اگے ریکویسٹ آ کہ ساڈے گراؤنڈ دا بیڑا غرق نہ کرو تے ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آہ گراؤنڈ جیہڑا نا خراب ہو گیا وا، پبلک اک واری چلی گئی نا، فیر سواد کوئی نئیں۔ جڈے مرضی تسیں سٹار لے آؤ، کوئی سٹار نئیں رہنے جے گراؤنڈ چوں ٹیماں دیکھن والے چلے گئے۔ آ جاؤ لے کے رب دا واسطہ، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ افضل کھرل ساڈا انٹرنیشنل کبڈی کھلاڑی گراؤنڈ دے وچ، 55 برجاں والا افضل کھرل ویلکم ہو گیا۔ اللہ پاک عزت دیوے، اک نام آ، اک برانڈ آ کھرلاں دے پت دا۔ آ جاؤ ویر جی۔ سردار کاشی ڈوگر جی بہت شکریہ، سرداراں دا برانڈ پت سردار کاشی ڈوگر آف گنگا پور، رانا محمد اکرم خان المعروف رانا اکری، ساڈا شہزادہ گنگا پوریا، بہت سارا شکریہ ایہناں ویراں دی محبت دا۔ چودھری شہزاد گجر 20 چک والیا، تیرے پیار دا شکریہ۔ جی، بہت بہت شکریہ جی۔ ساڈے قابل احترام، ساڈے مرشداں دی آمد تے ساڈا ویر ایہہ جناب رانا زبیر صاحب، اوہناں ولوں 2000 روپیہ ساڈے واسطے مان آیا۔ محبت دا بہت بہت شکریہ رانا زبیر صاحب۔ ایہہ سید بادشاہ دی آمد تے ساڈے واسطے کھلے مان اور ماسٹر ریاست صاحب ہوراں دی ساڈے واسطے بہت سارا پیار اور سجاد گجر 20 چک والا ساڈا ویر۔ اور بھائی ٹیماں آؤ ذرا، مہربانی، ٹیماں آ جاؤ ذرا، ٹیماں آ جاؤ ذرا، مہربانی کرو ذرا، ٹیماں آؤ، ٹیماں آؤ ذرا۔ بسم اللہ جی، ساڈا شہزادہ ویر رانا نعمان، رانا نعمان صفدر، آ پترا جیہڑا توں اعلان کرایا نا، اگے کرا کے گیا، اوہنے میچ بنا دتا، میں تینوں دساں۔ ایہہ گل ہوندی آ حافظ صاحب، فوجی آصف جی۔ ایہہ ساڈے رانا سمید الرحمان جی اور رانا زبیر صاحب۔ لو جی، ایدھروں فیر بھرا نے کہیا بئی اعلان کر دیو بئی جنی خلقت آئی اے نا ایہہ پیراں دے میلے تے، ایہناں واسطے لنگر دا وسیع انتظام اے شاہ صاحب۔ ہاں جی، چھادا جی، چھادا ایہناں دا پہلے ہتھ کھڑے کر دتے آ، کہندا میں چلاں پہلوں۔ نہیں بھائی، آہ میچ دی ریفری کرا کے فیر توں۔ آ کالو، جیو ملک مانولا دا کالو وی، اوہ چمبڑ گئی، دیکھ جوک وانگوں منڈا۔ جیو ملک مانولا۔ اوہ کالو، اوہ چکی جاندا، کتھے قطرے پلاؤن لے کے چلا۔ جی اوئے، او ملک مانولا جی، او ایہنوں الفی کھواؤن لگ پئے آ تسیں۔ دیکھ منڈا چمبڑ گیا کداں۔ جیو نشہ بھومی۔ او یار تاڑی مارو کالو واسطے۔ او ملک مانولا جی، ایہنوں کی کرن لگ پئے؟ منڈا تے بہت چیڑا آ ایہدا۔ ایہدا جو بھا جی، گراؤنڈ خراب نہ کرو، برائے مہربانی نعمان جی، بندے تھوڑے جیہے باہر کڈھو، گراؤنڈ نہ خراب کرو۔ کبڈی کراؤنی آپاں، گراؤنڈ نہ خراب کرو۔ ٹیم آ گئی جی گراؤنڈ چ، اک ٹیم تے آ گئی آ گراؤنڈ دے وچ۔ کیہڑی ٹیم آئی اے؟ لو جی، اشتیاق گجر کبڈی کلب، ساڈے منڈی بجیانے دا برانڈ ناں، استاد سرفراز گجر اور استاد رانا غلام عباس، رانا یامین ملنگی، وسیم گجر ساڈا ویر ایس ٹائم میدان دے وچ لے کے گئے۔ مانی ملھی ایس ٹائم آ گیا۔ تھوڑا جیہا اگے آ جاؤ، فیر دساں گے ہور کیہڑا کیہڑا آ گیا۔ اور بئی، ایہہ کہندے اعلان آ، ایہہ شہزادے گھمار نے تے ایس اعلان تے خصوصی توجہ کرنی آ بئی ایدھر سید بادشاہ کہندے آ بئی لنگر دا وسیع انتظام آ، کھلا انتظام آ، سارے بھرا جیہنوں لے۔ بھا شہزادہ لنگر دا ناں سن کے شاہ جی بڑا خوش ہوندا ای۔ اور ایدھر مانی ملھی ایس ویلے میدان دے وچ، ایہہ استاد سر۔ او یار پنڈ والیو، اک واری تاڑی مار دیو۔ اوئے آہ کون آ گیا؟ ایہہ اوہی منڈا آ گیا اور جیہنے کینیڈا دے وچ اور بحرین دے وچ لہندے چڑھدے پنجاب دے دھماں پائیاں۔ اک واری تاڑی مارو، عظیم چٹھہ۔ اوئے آ گئی مٹھیاں والا شیر۔ ایہہ منڈا عظیم چٹھہ، وسیم گجر دا یار۔ عظیم چٹھہ جی، آ ویلکم کردے آں ساڈے ویر دا۔ ایہہ انج جی توں بعد فیر ہن گراؤنڈاں دا شنگار بنیا ہویا۔ عظیم چٹھہ ساڈا شہزادہ ویر، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ عظیم چٹھہ جی، خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایہہ ساڈا پراؤڈ آ، ایہہ ساڈی ایس دھرتی دی شان اے۔ عظیم چٹھہ ایس ویلے کھیڈ میدان دا بنیا ہویا شنگار۔ ایس ٹیم دے وچ انٹرنیشنل کبڈی کھلاڑی کمالا نول، مزمل نول، کالی 188 نلیاں والا، طلحہ چٹھہ، رانا مہر 40 والا۔ ایہہ ٹیم آ جی اشتیاق گجر کبڈی کلب منڈی بچیانہ، میاں عبدالرحمن دا پت میاں ضیاء، ویلکم۔ ٹیم لیاؤ جی گراؤنڈ دے وچ۔ پرنس کبڈی اکیڈمی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ 19 چک والیو شہزادیو، ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ پرنس جی، ٹیم لیاؤ۔ طلحہ چٹھہ، نبیل کالی۔ واہ واہ، ماشاءاللہ، اللہ پاک برے وقت توں، بری نظر توں محفوظ رکھے نبیل۔ اللہ پاک تینوں سلامت رکھے۔ ساڈے پاکستان دا مان آ پترا۔ تے کمالے نول ورگے انٹرنیشنل کبڈی کھلاڑی تے اوہدا ویر مزمل نول، ڈاکٹر نول، تن ویرے پاکستان آرمی ڈیوٹی کردے آ تے تنے ویرے پاکستان آرمی دی نمائندگی کردے آ۔ ہارون چٹھے ورگے انٹرنیشنل کبڈی کھلاڑی، جیہنے چھوٹی عمر دے وچ پاکستان دے وچ ریکارڈ قائم کیتے آ، ہارون چٹھہ۔ تھوڑے جیہے بندے گھٹ ہو جاؤ، رب دا واسطہ، تھوڑے جیہے بندے، جیہڑی ٹیم کھیڈ لئی آ، باہر ہو جاؤ یار۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ رانا نعمان صفدر جی، تھوڑی جیہی انتظامیہ گھٹا لو ذرا گراؤنڈ چوں، مہربانی کرو، کوئی گراؤنڈ دا ماحول سیٹ کرو۔ بالکل استاد فاروق، آہ میچ بہت سرے دا ہونا۔ بھائی سمید الرحمان، آہ میچ بہت تگڑا ہونا۔ گراؤنڈ چوں تھوڑے جیہے بندے ہن گھٹا لو، مہربانی کرو۔ استاد سرفراز گجر، ایہہ کلب جوڑن والا تے کمال ای کردا اے، یقین منو۔ رانا راشد اور مزمل نول، کمالا نول، ایہہ دوویں منڈے کل جیہڑے 28 چک دے وی بیسٹ ہوئے آ۔ ضیاء آ، میاں ضیاء آیا ہویا۔ جیو میاں ضیاء، ساڈا 34 چک والا شہزادہ ویر۔ ایہہ وی اک واری کہندے منڈے دا آپریشن ہویا، رب تندرستیاں دیوے۔ سو اگلی ٹیم آوے ویرے، آؤ بھائی آصف گجر، حاجی خان پٹھان ویرے، ٹیم لے کے آؤ ذرا، مہربانی کرو ذرا۔ اگلیاں ٹیماں، بہت بہت شکریہ رانا زبیر خان صاحب اور جناب رانا اکرم اکری صاحب، جناب دا بہت بہت شکریہ۔ ایہہ رانا زبیر صاحب ولوں 2000 روپیہ ساڈے واسطے آ جناب، بہت شکریہ۔ ایہہ ساڈے وڈے ویرے، ساڈے بردر جناب رانا توصیف اشرف صاحب دبئی والے اور رانا تحسین اشرف، اور بہت بہت شکریہ ساڈے رانا مجید نمبردار سعودی عرب والے، اور ساڈے وڈے بھرا جناب رانا ضیاء صاحب، رانا موسم نقیب دبئی والے، اوہناں دے بردر جناب نوں بہت بہت شکریہ۔ لو آؤ جی اگلی ٹیم۔ گراؤنڈ دے وچ بندے واہوا آ گئے ہن بھرا۔ حافظ صاحب، گراؤنڈ چ بندے بہت زیادہ میرے حساب نال۔ وسیم بھرا۔ ٹھیک ہو گیا جی۔ کہندے میچ جدوں شروع ہویا، جداں پہلے کوئی نہیں نا رہیا، تے انشاءاللہ رہن اسیں ہن وی نہیں دینا۔ عثمان، توں وی سن لے اعلان پترا۔ ہاں جی۔ اوہ وچ ای رل مل کے سارا۔ آؤ جی، آؤ ذرا، ہن اگلی ٹیم آوے۔ اگلی ٹیم، جیو بھا شہزادیا۔ ایدھر رضوان بھرا ساڈا، ایہہ ساڈے معظم نقیب صاحب اوہناں دے شہزادے اور رانا فرحان۔ آہ ذرا پولاں نوں میرے بھرا چھڈ کے کھلووو، ایہناں دے آسرے نہ کھلووو ویرے۔ بالکل، ایہہ بھائی اوہ پنڈ وا۔ لو جی، اک واری تاڑی مارو، میں دسدا کون، کیہڑا پنڈ آ۔ ایدھر چھوٹا پرنس کبڈی کلب میدان دے وچ آ گیا۔ بھائی آصف گجر، حاجی خان پٹھان اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ۔ ایہہ رانا نعیم باوا ایس ویلے آ گیا، سلمان بٹ 37 والا ایس ویلے۔ ایہہ تن جنے ای آئے آ جی اوئے۔ اور رانا حسنین، اج مزمل لال، اج کمالیا نالا کل والا کم کر کے وکھا دے ذرا۔ ایہہ وسیم گجر دے یار آ، ذرا کل والا کم کر کے وکھاؤنا مترا۔ ایدھر رانا چھانی 55 چک والا بھرا ساڈا آیا کہ نہیں ہلے؟ رانا چھانی 55 چک والا ساڈا ویر۔ بہت بہت شکریہ جی۔ اور لو جی، ایدھر کلب آ گیا میدان دے وچ، آ گیا رانا حسنین اور آ گیا رانا چاند گنگا پور والا، رانا اکرم اکڑی صاحب اور ججی ملک آ گیا میدان دے وچ۔ ایس ٹائم ایہہ چھوٹا پرنس کبڈی کلب میدان دے وچ آ گیا، میاں شان آ گیا ایس ٹائم میدان دے وچ۔ لو کہ آ گئے وچ میدانے گبھرو، ایہہ جامی وی آ گیا میدان دے وچ۔ جی اوہ غلام دستگیر، غلام دستگیر ایس ویلے میدان دے وچ۔ بھائی آصف گجر جی، ویلکم۔ حاجی خان پٹھان اپنے شہزادے لے کے آ گئے میدان دے وچ، چھوٹے پرنس دے شیر رانا حسنین۔ آہ منڈا وی چڑھدی ریس دا کھڈاری، رب تندرستیاں بخشے۔ بہت بہت شکریہ جی۔ چودھری جمال دین گجر، ساڈے علاقے دی پریا دا پردھان، ساڈے بزرگ، اللہ پاک غریق رحمت کرے، اوہناں دا پت آصف گجر ٹیم لے کے آیا، حاجی خان پٹھان ٹیم لے کے آیا، دستگیر گھدا 46 والا، پرنس آف پاکستان بابر وسیم گجر دا منڈا شاگرد آ، اوسے پنڈ دا شیر پوتا میاں برادری دا، جامی جھنگ والا آ گیا۔ دیکھ ذرا گراؤنڈ دے وچ جامی چھوٹے پرنس دی کروگا نمائندگی۔ رانے حسنین، رانے حسنین ورگے تیز طرار ہیرے ایس گراؤنڈ دے وچ نمائندگی کرنگے۔ علی رحمانی، ایہہ ٹیم آ گئی جی گراؤنڈ دے وچ چھوٹا پرنس تے دوجے پاسے۔ شروع کراؤ جی، میچ شروع کرا لو بھا جی، میچ شروع کرا لو، برائے مہربانی ویلے دا ناس نہ کرو۔ ہن پبلک اک واری فیر جڑی اے، مہربانی کرو ذرا میچ شروع کرا لو۔ ہاں جی بھا جی۔ جی بھا جی، میچ کراؤ ذرا سٹارٹ۔ اور بہت بہت شکریہ ساڈا ویر اکرام گجر اور ڈاکٹر جاز جی۔ اج اپنے ویر رانا چھانی 55 چک والا، اج اوہناں دے کزناں دے پنڈ سجیا ہویا میلہ 624 ہری پور دے وچ۔ رانا چھانی جی، بہت بہت شکریہ۔ اج اچیچا طور تے میچ ویکھن واسطے بھرا ساڈے آئے ہوئے آ، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ کہندے آں۔ اور جناب استاد رانا فاروق صاحب اور استاد محمد حسین جی، آہ دیکھ لو فیر اج میلہ سج گیا تہاڈا۔ مہران کاکا ویر، آہ فیر عرفان عطاری صاحب اور ساڈا ویر رانا داؤد، رانا اجمل، سب دا اسیں دلوں شکریہ ادا کردے آں۔ فوجی آصف صاحب، میاں وقار، ایہہ اور رانا اجمل، رانا فاروق، رانا فیاض، رانا فیاض جی، تہاڈا بہت بہت شکریہ۔ اور جناب ساڈے ویر فوجی وسیم اور ساڈا ویر جاوید قصائی، رانا توصیف اور ساڈے ویرے استاد اشرف جی اور فوجی آصف اور رانا عبدالسلام، ایہہ ساڈے قابل احترام آ۔ اور استاد محمد حسین ساڈا چاچا اج بڑا راضی آ، چاچا اج بڑا راضی آ ساڈا۔ لو جی، میچ کرائیے سٹارٹ۔ میاں شان آ گیا ایس ویلے۔ ایہہ سجاد گجر دا یار منڈا، ایہہ اختر خان پٹھان دا شاگرد، چھانے سیال نال یاریاں، رب تندرستیاں بخشے۔ اور یاسین جٹ ساڈا ویر، یاسین جٹ بھرا لو ساڈے واسطے کھلے مان آئے جی۔ او سجاد گجر، سجاد گجر یار میرا آ گیا ایس ویلے میدان دے وچ، 20 چک والا سجاد گجر، یاسین جٹ۔ بسم اللہ جی، ایہہ ساڈے چاچا جی ولوں ای کہہ دئیے، ایہہ ساڈے فوجی آصف صاحب، اوہناں ولوں 1000 روپیہ ساڈے واسطے، ایہہ استاد محمد حسین دا صاحبزادہ، ساڈا شہزادہ ویر فوجی صاحب، بہت بہت شکریہ۔ 1000 روپیہ ایہہ استاد محمد حسین دے صاحبزادے ساڈے فوجی آصف صاحب۔ بہت شکریہ جی میاں ضیاء صاحب اور جناب ساڈے رانا ضیاء، بھائی ضیاء جی، اور ساڈا بھائی یاسر اے نا جیہڑا، بھائی یاسر جٹھا جی، ایہناں دے پروموٹر آ جناب میاں ضیاء اللہ صاحب یوکے والے، ایہہ ساڈے پروموٹر۔ سپورٹر، اللہ ایہناں نوں تندرستیاں بخشے۔ اور یاسین جٹ، ایہہ یاسین جٹ، رانا چاند، رانا اکرم اکری وی ساڈا ویر ایس ویلے جیہڑا اوہ کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ۔ اور ساڈے سید بادشاہ، جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا زبیر صاحب، تہاڈا بہت بہت شکریہ، ایہہ ساڈے قابل احترام آ۔ رب سوہنا ویر نوں تندرستیاں بخشے۔ اور جناب ساڈے ماسٹر یاسر جی، تہاڈا وی بہت بہت سارا شکریہ۔ لؤ کبڈی دے عشق والیا، پنجابی لہر والیا، بھائی طاہر جی، ورلڈ کبڈی والیا، اک واری کیمرا ایہنوں کریں، آپاں اک ذرا ہسٹری دا اعلان کریے۔ جیہڑا کبڈی دا بہت تگڑا اکٹھ ہون لگا، جداں کہ حاصل پور دی دھرتی۔ بھائی طاہر گجر نے ہلے وی اوہ نکے نکے منڈیاں دے کٹ کٹ کے لاؤندا رہندا۔ ایہدی نا، جیہدا 35 کلو بھار سیگا تے انعام سیگا رکھیا 7 لکھ روپیہ، 35 کلو بھار دے۔ تے پر ہن ساڈے بھنڈرانوالے فیر اک وکھرا ای کم کیتا آ، جیہڑا اکتوبر دے مہینے دے وچ کپ سج رہیا ساڈے ایہہ حاصل پور چھوناں والے دی دھرتی تے، جیہدا کہندے وزن ہوؤگا 70 کلو اور جیہدا پہلا انعام، اک منٹ، ٹھیک ہو گئی۔ بالکل بھئی، کمیٹی وی باہر بہندی آ تے رانا نمان کہندا وی علاقے دیاں ٹیماں، اسیں کسے نوں کہیے تے ماڑی گل آ، تے اکو ای کوچ جیہڑا گراؤنڈ دے وچ رہوے، کوئی اوور بندہ ہن گراؤنڈ چ نہ نظر آوے۔ اور بھئی دسدے جائیے، جداں کہ پہلوں بھراواں نے ایہہ چھوناں والے دی دھرتی تے ایہہ میلہ کرایا سیگا 35 کلو بھار دا، جیہدا انعام سی 7 لکھ روپیہ۔ اور ہن فیر ایہہ بھنڈراں نے کبڈی کپ سجایا، جیہڑا انشاءاللہ اکتوبر دے مہینے دے وچ، جیہدا وزن ہوؤگا 70 کلو بھار دے، انشاءاللہ تعالیٰ جیہدا پاکستان دی نہیں، انشاءاللہ لہندے چڑھدے پنجاب دی تاریخ دا اک وڈا وزن دے میلیاں چ انعام رکھیا جاؤگا، جیہدا پہلا انعام آ 18 لکھ روپیہ اور دوسرا انعام ہوؤگا 10 لکھ روپیہ، تیسرا اور چوتھا انعام 4-4 لکھ روپیہ اور بیسٹ سٹاپر اور بیسٹ ریڈراں واسطے 2-2 لکھ روپیہ۔ یار، اک واری تاڑی مارو۔ وزن دیاں میلیاں دا ایڈا تگڑا انعام اے، ایہہ ادھے کروڑ the budget بندا ایس کپ دا۔ ایہہ ساڈے متراں دا کپ اے تے متراں دے کپ اتے اوہی ہونی آ جیہڑی گل بات دی توں گل کردی۔ اور جناب ساڈے جھوٹے پروموٹر، جناب ساڈے قابل احترام چوہدری مظفر بھنڈر USA والے، اور جناب قابل احترام نثار بھنڈر کینیڈا والے، اور چوہدری یوسف بھنڈر اور زاہد بشیر بھنڈر ایہہ نیوزی لینڈ والے، اور استاد بلا جی، اور جناب استاد ذوالفقار پہلوان جی، اور ساڈا ویر وقاص اوٹھی ایہہ میلہ کراؤن گے۔ انشاءاللہ ہسٹری the اک ریکارڈ بنوگا، جیہدا 40 لکھ روپیہ انعام آ اور ادھے کروڑ the budget بندا آ، تاں پورا کپ سجوگا ایہہ وزن دے میلیاں دا۔ ایہہ بھائی ملک امان اللہ صاحب، ایہہ اوہی کپ آ بھائی ملک امان اللہ جی، ایہہ اوہی کپ آ جیہدی تسیں گل دس کے آئے سی۔ 35 کلو بھار دے منڈے ویکھ کے کہندا سی وی نواز، میں تینوں ہن گل دس دواں، انشاءاللہ اگلے واسطے، اگلی وار دی جیہڑی ایس علاقے دی کبڈی بنوگی، کیونکہ کھلے مان ہوندے آ، کھلیاں محبتاں۔ ساڈے چوہدری مظفر بھنڈر صاحب، ساڈے جھوٹے پروموٹر طاہر گجر جی، ایہہ وڈا ای کم کرن لگے آ بھنڈر۔ طاہر گجر واسطے وی انشاءاللہ کھلے سنمان ہوندے آ ساڈے ایہہ کبڈی دے عشق چینل نال۔ پوریاں محبتاں ساڈے بھنڈراں ولوں اور پنجابی لہر راہیں۔ اور بھائی ایہہ ساڈے سپورٹس نواں لاہور والے ڈبے دے پچھے کھلارے ساڈے، اور ورلڈ کبڈی 754 میاں عثمان۔ لو جی، پہلی کبڈی۔ شروع کرو یار، شروع کرو۔ ہن کی دیکھن ڈئے او؟ اجے وی اک دوسرے ول جھاکی جاندے او۔ کبڈی پاؤن واسطے میاں برادری دا شیر پت میاں دستگیر گھدا اک کنی تے، رانا عمیر چالی والا دوجی کنی تے، ہارون چٹھا مٹھیاں والے والا وچ کھڑا، بریوو پنڈ باڑیاں والا عادل ورک دا شاگرد، وچ عظیم چٹھے دا شاگرد آ طلحہ۔ آ لگا منڈا بریوو، بریوو تے دستگیر گھدا، بریوو تے دستگیر گھدا۔ نمبر ہو گیا دستگیر گھدے دا، نمبر ہو گیا پرنس آف پاکستان بابر وسیم گجر دے شاگرد دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے چوہدری جمال دین گجر دے پت دی ٹیم دا پہلا پوائنٹ اک کنی تے ہو گیا، 1.5 پوائنٹ ہو گیا۔ جامی جھنگ والا لگا ای، جامی جھنگ والا تے مزمل نول۔ جامی جھنگ والا ہو گیا سٹارٹ، ہو گیا سٹارٹ۔ استاد حفیظ اللہ دا شیر، نمبر ہو گیا جامی جھنگ والا۔ جامی جھنگ والا برانڈ منیا جاندا ملکے پاکستان دا۔ 33 والا ججی ملک، استاد عبدالرزاق دا چھوٹا ویرا۔ کبڈی پاؤن واسطے میاں شان، چودھری شہزاد گجر 20 چک والیا، تیرا ویر آ گیا کبڈی تے۔ سعید جٹ دا پینڈو منڈا، رانا اکرم، سردار کاشی ڈوگر جی، دیکھو ذرا تہاڈے پنڈ دا، گنگا پور دا، میاں برادری دا، میاں احسان تے براوو، میاں احسان۔ نمبر ہو گیا میاں احسان دا۔ او ساؤنڈ والیا، ایہنوں سیٹ کر لا شہزادے۔ لو کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ ایہہ وسیم گجر، اوئے آ گیا ای منڈا جیہنے کینیڈا دے جھنڈے گڈ چھڈے اس علاقے دے۔ او کینیڈا دے، کدے بحرین دے جھنڈے گڈے شاہ جی۔ ایہہ منڈا انٹرنیشنل کھڈاری آ۔ عظیم چٹھہ، عظیم چٹھہ، عظیم چٹھہ، عظیم چٹھہ۔ آہ نمبر ہو گیا سی۔ او یار، لینا دینا مقدراں دا، پنڈ والے اک واری تاڑی تے مارو اس میچ واسطے۔ ایہہ پہلوں بھائی نے دسی گل بئی آہ میچ جیہڑا سرے دا میچ ہونا۔ آ گیا کبڈی پاؤن واسطے کھرلاں دا پت عابد کھرل۔ ایہہ کنی تے رانا عمیر 40 والا، 40 والا عمیر لگ گیا ای، 40 والا عمیر، 40 والا رانا، 40 والا رانا، 40 والا رانا، 40 ستیانے والی، ستیانے والی 40 والا رانا عمیر، رانا عمیر، رانا عمیر۔ کھرلاں دے پت نوں کر لیا قابو۔ نمبر ہو گیا رانے عمیر دا، نمبر ہو گیا رانے عمیر دا۔ کبڈی کیہنے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ نبیل کالی، پنڈ آ منڈے دا جھمرے دے نیڑے 188 نلیاں آلا۔ جی ملک۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا نبیل کالی۔ اور کیہڑا منڈا ہن نکل کے ڈگ پاؤن دی کردا کوشش۔ ججی ملک کھڑوتا ہویا اور وچ جامی جھنگ والا کھڑوتا ہویا۔ ایہہ جامی جھنگ والے دا وی سکہ، پر آہ دیکھ نبیل کالی تے ملکاں دا پت۔ چل وی آہ نکل کے لگا ہویا ملک، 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 ججی ملک، پر نمبر ہو گیا اس ویلے نبیل کالی دا۔ لو کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار۔ ایہہ غلام دستگیر گھدا کہندے آ لاڈاں دے نال۔ چل وی سوہنیا، کہ کون کہندا پت ہو جے مشہور کسے دا؟ او نام ماپیاں دے آپے چمکاؤنے پیندے نیں۔ او ایویں رہندے لوکی چنگے دن اڈیکدے، پر دن چنگے آؤندے نہیں، لیاؤنے پیندے نیں۔ ایہہ نمبر ہو گیا اس ویلے جیہڑا غلام دستگیر دا۔ کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ ایہہ استاد سرفراز گجر ہوناں نالوں پکا پکا کھیڈدا منڈا۔ استاد رانا غلام عباس صاحب ہوناں نالوں پکا پکا کھیڈدا۔ ایہہ باڑہ لاپ سنگھ دی دھرتی۔ چھڈو، چھڈو جی، او بادشاہ دیا راضی آ تیرے تے، بڑا سیانا ریفری آ۔ نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ کبڈی ہیرو دی۔ آ گیا کبڈی پاؤن واسطے حاجی خان پٹھان اور بھائی آصف گجر۔ لو کبڈی اس ویلے رانے حسنین دی، رانے حسنین نوں براوو ڈگ پاؤن دی کردا کوشش۔ آہ کھلوتا ہویا نولاں دا پت، چار شیر کھڑوتے ہوئے آ اج۔ بھائی سرفراز گجر، آہ وسیم گجر، براوو، براوو استاد عادل ورک۔ آہ بڑا مان کردا، پر اس منڈے نے وی دکھ توڑے ہوئے آ۔ ایہہ پچھلے دنیں احمد پور ورکاں دی دھرتی تے ایہہ منڈا بیہوش ہو گیا آ، ایہہ 55 چک چ بیہوش ہو گیا آ، پر رانا حسنین کہندا، "چھوڑو مجھے، چھوڑو۔" نمبر ہو گیا اس ویلے، نمبر ہو گیا جی اس ویلے ریڈر دا۔ لو کبڈی فیر پاؤن واسطے آ گیا ایہہ ساڈے پاکستان دا سرمایہ۔ آہ اک بھولا بھالا تے شریف، کہ ویکھنے نوں بھولا بھالا جٹ لگدا، آہ منڈا کھیڈدا کبڈی پورا ات لگدا۔ ایہہ آ منڈا عظیم چٹھہ، عظیم چٹھہ، عظیم چٹھہ۔ جامی جھنگ والا لگ گیا، جھنگ والا لگ گیا، جھنگ والا لگ گیا، جھنگ والا لگ گیا۔ کتا گھڑے توں کولا جھنگ والے نے۔ نمبر ہو گیا پرنس دی اکیڈمی دا، چودھری جمال دین گجر دا شیر پت۔ پورا راضی اپنے باپو دا ناں اچا کرن تے۔ آ گیا گنگا پوریا، گنگا پوریا، چودھری شہزاد گجر 20 چک والیا تیرا ویر۔ آہ دیکھ رانا اکرم کاشی ڈوگر جی، میاں احسان، اگوں کمالا نال۔ آہ شریکا پٹ گیا منڈا پورا تکڑا، تازہ شریکا پٹیا کمالے نال نے۔ نمبر ہو گیا پروفیسر عبدالحفیظ گجر دی وسل اے۔ معاذ والا، معاذ والا لائن مین کھڑا۔ کی گل ہوئی ہن؟ نمبر ہو گیا جی پروفیسر عبدالحفیظ گجر دی مثل کہ نمبر جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی پاؤن واسطے تیار آ نبیل کالی۔ گل وے کالی، کالا شالا کالا میرا کالا اے دلدار، نی گوریاں نوں پراں کرو، پراں کرو گوریاں نوں۔ چل وی نبیل کالی، نبیل کالی دی کبڈی۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے ڈک پاؤ گا؟ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ کھیڈ کبڈی سب توں سوہنی، سوہنا جگ دا میلہ، میلہ، میلہ۔ 624 ہری پور دا میلہ، رانے معظم نقیب دی محبت۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا چاند۔ چل وی گنگا پوریا، رانا اکرم تیری برادری دا منڈا آ گیا کبڈی پاؤن واسطے۔ سردار کاشی ڈوگر جی ویکھو ذرا، آ جاندا ای رانا چاند۔ پروفیسر عبدالحفیظ گجر دی وسل دسو گی نمبر جاپھی دا۔ پروفیسر عبدالحفیظ گجر دی وسل کہ نمبر جاپھی دا۔ ریویو، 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 ریویو۔ میچ چلدا رہنا، رانے نعمان نے آپے ریویو دیکھنا وا، دو ریویو ہونے آ بس۔ نعمان، توں آ کے کیمرے تے ریویو دیکھ سکدا، روکنا میچ؟ چلو، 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 ریویو چلدا رہنا، دو ریویو آ صرف۔ چلو جی، کبڈی کنٹینیو رکھو۔ ریویو لیا ریفری نے، اوہ آپے بعد دے وچ جامی ہو جاؤ گا نا بچے۔ نئیں، ریویو دو لینے اک ٹیم نے۔ او بھا جی، ریویو چیک کر لیندا نا، نعمان توں آ کے ریویو چیک کر لا۔ چلو جی، میچ کنٹینیو رکھو۔ ایہہ فیصلہ دے دینے آں ہن کیہدا نمبر ہوندا وا۔ ایہہ نمبر پینا رضوان عطاری جی، دس داں گے تہانوں جیہدا نمبر نعمان دسو گا۔ آ گیا مزمل لال، ننکانے والا، ننکانے والا، ننکانے والا، دوجے پاسے جھنگ والا۔ اج ڈک لئی آ تیری اسیں راہ سجنا، اسیں ڈک کے وکھا دینے ساہ سجنا۔ اج ڈک لئی آ تیری اسیں راہ سجنا، راہ سجنا۔ راہ ڈکی نئیں گئی، نمبر ہو گیا مزمل دا۔ جامی جھنگ والے دا موڈھے دا اگے ای میں، کوئی نئیں، کوئی نئیں، کوئی نئیں، ٹینشن نئیں لینے کا، آرتھوپیڈک ڈاکٹر نہ بنو، اپنی اپنی جگہ تے کھلووو۔ چل وی منڈیا، کبڈی پاؤ گا دستگیر گھدا۔ چل وی گھدیا، پا کبڈی، میاں برادری دا شیر پت۔ اگے اک کنی تے رانا مہر 40 والا۔ آ دیکھ یارا، لگ گیا ہارون چٹھا، لیکن اوہ جاندا ای دستگیر گھدا۔ کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ آ گیا عظیم چٹھا، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مغلیاں ورگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جسہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ پیر مٹھو شاہ دی دعا، ساڈے سیداں دیاں دعاواں تیرے نال آ۔ پیر غلام بادشاہ جی، ابرار کھرل ہو گیا موہرے، 55 برجاں والا تے چٹھا، نمبر ہو گیا چٹھے دا۔ ابرار کھرل جی، گل، ہاں جی، نمبر جاپھی دا جی، ریویو والا جیہڑا نمبر آ نا، اوہ جاپھی دا سی۔ پروفیسر حفیظ نے جیہڑا ریویو لیا سی، اوہ نمبر جاپھی دا جی۔ ٹھیک ہو گیا حفیظ جی، اسیں غلط کہیا سی، ایتھے بندا فیر اوہ اسیں غلط کہیا سی۔ آ گیا کبڈی پاؤن واسطے میاں احسان۔ چل میاں برادری گنگا پوریا، رانا میاں برادری، رانا میاں برادری اے رانا اکرم۔ دیکھ ذرا، رانا معظم نقیب دے میلے تے رائیاں دے منڈے دی کبڈی، میاں ارشد جاپان والا۔ آ دیکھ کمالا نال مگر بھجیا میاں احسان دے، لیکن نمبر ہو گیا میاں احسان دا۔ کبڈی پاؤ گا نبیل کالی۔ لو نبیل کالی دی کبڈی ایس ویلے۔ چل وی نبیل کالی، پا سوہنیا کبڈی۔ اور سرکار وارث شاہ سرکار رحمت اللہ علیہ فرماندے کہ بے عقلا بازی جت جاندا تے عقل والا بازی ہاردا ای۔ آ وارث شاہ نہ مان کریں وارثاں دا، رب بے وارث کر ماردا ای، آ رب بے وارث کر ماردا ای۔ لو کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے، غلام دستگیر۔ چل وی غلام دستگیر، کبڈی پاؤن واسطے ایس ویلے کبڈی، کبڈی کردا۔ اور ساڈے شاہ صاحب وی پورا لیندے ہوئے سواد اے۔ اور کہندا کیہڑا منڈا 2 نمبر توں نکل کے لگا ہویا؟ ایہہ دیکھ ذرا استاد سرفراز گجر، ایہہ منڈی بٹیانہ، پر منڈے نے پکڑ پوری بنائی ہوئی آ۔ غلام دستگیر نمبر دا کر۔ کر گیا۔ وادھا نمبر ہو گیا غلام دستگیر دا۔ کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے۔ آ گیا کہندے ایس ویلے واڑہ لابھ سنگھ دی دھرتی آ۔ ایہہ امر نال ہوراں دا ویر، ایہہ کمالے نال دا ویر منڈا مزمل نال کہ کھادیاں خوراکاں ہون، رج رج کے اتوں ٹبے وی لتاڑے ہون، بھج بھج کے او لہندے چڑھدے جے پیندی آ پکار سن لے، او ایداں بندا آ کوڈی دا سٹار سن لے۔ آ جامی جھنگ والا، آ جھنگ والا، آ جھنگ والا تے واڑہ لابھ سنگھ والا منڈا، پا لئی آ جپھی، پا لئی آ جپھی۔ او دیکھ یارا 30 سیکنڈ دا بیتدا سماں، سماں، سماں۔ او کہ ٹوچناں دا جٹ نئیں شکیل۔ آ بلے بلے ہو گئی کبڈی دی۔ آ رانا معظم نقیب اڈیاں چک کے مان کر گیا اپنے میلے تے۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانا حسنین۔ چل وی راجپوتا، چھوٹے پرنس رانے نعیم بابر دا بھتیجا وا منڈا۔ اک کنی تے ہارون چٹھہ، دوجی کنی تے رانا عمیر، وچ کمالا نال وچ بریوو۔ آ لگا ہارون چٹھہ، عظیم چٹھے دا منڈا شاگرد، مٹھیاں والا، سلار والیو شاہکوٹ روڈ تے 4 کلومیٹر تے پنڈ آ منڈے دا۔ ایہناں دے پنڈ دی سڑک بہت ٹٹی آ۔ نمبر ہو گیا رانے حسنین دا۔ کبڈی پاؤگا عظیم چٹھہ۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا عظیم چٹھہ۔ چل وی عظیم چٹھہ، ایہہ چٹھے دی کبڈی۔ اور کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا کوشش؟ عمران ساؤنڈ والیا، اوتھے کو رکھ ذرا، اوتھے کو رکھ ذرا گل بات۔ اور چار جاپھی کھڑوتے ہوئے آ موہرے، ایہہ ججی ملک اور کھرلاں دا شیر پت اے۔ کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش؟ آ 2 نمبر توں گبھرو نکل کے لگا۔ سیانے کہندے وی 2 نمبر دا دھندا وی ماڑا تے ہوندا آ بندہ وی ماڑا۔ پر نمبر ہو گیا عظیم چٹھے دا، نمبر ہو گیا ایس ویلے عظیم چٹھے دا۔ لو کبڈی پاؤن واسطے منڈا سجاد گجر دا یار اے، ایہہ یاسین جٹ دا ویر اے۔ کبڈی پاؤن واسطے کبڈی، کبڈی کردا کہ بےبے کریا نہ کر دل چھوٹا، بڑا کجھ کہنا ہلے لوکاں نے۔ او فائدہ کی آ دنیا تے آؤن دا، جے موہرے بختاں دے گوڈے ٹیکدے، تے بےبے بہتیاں نوں پین گیاں دندلاں، او تیرے پت دی چڑھائی ویکھ کے، او تیرے پت دی چڑھائی ویکھ کے۔ کبڈی پاؤن واسطے فیر منڈا ایس ویلے نبیل کالی۔ چل وی نبیل کالی، ایس ویلے کبڈی، کبڈی کردا ٹر پیا۔ اور کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا کوشش اے؟ اج ہری پور دی دھرتی، رانا معظم نقیب دبئی والا، میاں ارشد جاپان والا، آ میاں ارشد جاپان والا۔ پر آہ میلہ تے ہن پورا سرا ای لاؤگا، آہ میلہ تے پورا سرا ای لاؤگا۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار اے، ایہہ غلام دستگیر۔ چل وی دستگیر دی کبڈی۔ دستگیر گھدا، او ایہدی آواز ودھا دیو بھا، ایہنوں پیسے ودھ دیو یار، نمان ساؤنڈ والے نوں۔ چل وی ببر شیرا، کبڈی پاؤن واسطے آ گیا میاں دستگیر گھدا۔ چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں۔ آ لگ گیا منڈا بریوو باڑیاں والا، شیخوپورے دے نیڑے پنڈ آ منڈے دا، باڑیاں والے دا بریوو تے دستگیر گھدا، گھدا، گھدا۔ نمبر ہو گیا دستگیر گھدے دا۔ جی آ میاں برادری دیا شیر پترا، نمبر ہو گیا دستگیر گھدے دا۔ آ رانے معظم نقیب دبئی والے دا میلہ، رانے اشرف دے پت دیاں محبتاں۔ آ دیکھ ذرا ہری پور والیو، عزتاں والے لوکاں دی دھرتی ہری پور۔ پورا پنڈ اڈیاں چک کے مان کردا تے نولاں دا پت پاؤن لگا ای کبڈی۔ لو کبڈی، کبڈی پاؤن واسطے آ گیا مزمل نال۔ او عزتداراں دی دھرتی تے وفاداراں دی دھرتی۔ آ دیکھ ذرا نکل کے کھرلاں دا پت لگا، پر آ چھڈو ریفری دا فیصلہ۔ ریفری صاحب دسو، نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ایس ایم ریڈر دا۔ آ ساڈا ویر ماس والا پاکستان واپڈا اور کبڈی ہیرو دی۔ آ گیا منڈا رانا حسنین، چل وی رانا حسنین دی کبڈی۔ اور کہندے وی کہ ماڑے نوں کاہدا دبکاؤنا، اوئے اوہ تاں پہلوں ای گھابردا، فیر سواد تے آوے مترا، جے تینوں ٹکرے کوئی پت برابر دا۔ ہن کیہڑا پت برابر دا نکل کے لگدا آ؟ آ بریوو نکل کے لگا، کہندا میں تیری ٹکر دا آں، ایہہ کہندا میں تیری ٹکر دا آں۔ پر رانا حسنین، رانا حسنین نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا چھوٹے پرنس دے کھاتے، نمبر ہو گیا حاجی خان پٹھان۔ ایہہ ساڈا ویر بھائی آصف گجر، اوہناں دے کلب دے کھاتے۔ لو کبڈی پاؤن واسطے منڈا فیر تیار بر تیار اے۔ ایہہ بھائی سرفراز گجر، وسیم گجر اور ساڈے استاد رانا غلام عباس اے، اوہناں دے کلب ولوں منڈا چٹھیاں دا آ گیا عظیم چٹھہ کہ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے۔ او تکڑا جوڑ پے گیا جامی جھنگ والا، جھنگ والا تے سی۔ عظیم چٹھا، جھنگ والا تے چٹھا، چٹھا، چٹھا۔ نمبر ہو گیا ایس ویلے عظیم چٹھے دا۔ جی۔ کبڈی پاؤگا گنگا پوریا میاں۔ چل میاں آسان ببر شیرا پا کبڈی۔ چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں، اوہ کر چھڈدے نیں وٹ کبڈی کھیڈدے نیں۔ تے گجر مہر رانے سارے جی کمالاں نال، کمالاں نال، کمالاں نال۔ تے میاں آسان، میاں آسان گنگا پور والا، کمالاں نال ننکانے والا۔ تے نمبر ہو گیا گنگا پوریے۔ چودھری شہزاد گجر 20 والیا، اج گجر 20 والا ایتھے ہوندا تے دھمالاں پاؤندا۔ اوہدا نکا ویر کمالاں کری جاندا، منڈا پروموٹ کردا کبڈی نوں۔ آ گیا، آ گیا منڈا 188 نلیاں والے دی دھرتی، جتھوں دا کاشی پٹھان اے، جتھوں دا اسلم پٹھانا، جتھوں دا یاسین بھٹی، اوسے پنڈ دا منڈا نبیل کالی۔ کالی کرماں والی، تیرا وار نہ جاوے خالی، پرے ہو جا ذرا۔ نمبر ہو گیا نبیل کالی دا۔ آ گیا دستگیر کدا۔ چل او کدرا، چل او کدیا، پا کبڈی ببر شیرا۔ دستگیر کدا، دستگیر کدے دی کبڈی۔ ایہہ دھرتی دیس پنجاب دی، کجھ انج دے سورمے جائے جنہاں دی آکڑی دھون اگے۔ آ لگا دیکھ ذرا منڈا 2 نمبر توں، اللہ پاک سلامت رکھے، اللہ پاک سٹ پیٹ توں بچاوے۔ منڈے نے ہلکی جیہی سٹ محسوس کیتی آ۔ رانا عمیر 40 والا، رانا عمیر 40 والا، اوہ کچھے والا ڈاکٹر آ رہیا جی۔ جی صدقے جاواں۔ اوہنوں دکھا لا۔ چلو جی، کبڈی پاؤن واسطے چل وی پترا پا کبڈی۔ کبڈی عمر دی، محمد عمر۔ اک کنی تے دیکھ ذرا، ابرار کھرل ورگے شیر پت، ججی ملک 33 والا برانڈ ویرا عبدالرزاق دا، ملک عبدالرزاق دا چھوٹا ویر، پرنس دی اکیڈمی دا شیر کھڑا ای۔ آ دیکھ یا بھرا ابرار کھرل، پرے ہٹ جو، پرے ہٹ جو، پرے ہٹ جو، پرے ہٹ جو، پرے ہٹ جو۔ منڈا گیا پھاٹک تکڑا، منڈا گیا پھاٹک تکڑا۔ آ پھاٹک وج گیا، آ تالا لگ گیا، آ لگ گیا جندا۔ چل، چل، ٹائم مک گیا۔ طارق بھٹہ کہندا پی، ٹائم مک گیا، سیٹی وج گئی۔ آ گیا کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت رانا حسنین۔ براوو رانا آیا ای۔ چٹھے دو کھڑے آ، طلحہ چٹھہ، ہارون چٹھہ، اگے کھڑا کمالاں نال رانا معظم نقیب۔ تیری برادری دا منڈا کبڈی پاؤن ڈیا ببر شیرا، بچیانے دے وچ توں وی جپھے کردا سی۔ تے رانا، نمبر کیہدا جی؟ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پروفیسر عبدالحفیظ۔ نمبر سائی دا، نمبر رانے حسنین دا۔ ایہہ ریفری وچارا سب توں مظلوم طبقہ، کسے دے خلاف نمبر اوہ وی ایہدے خلاف، کسے دے حق چ نمبر تے اوہ وی ایہدے خلاف۔ پروفیسر عبدالحفیظ گجر، برانڈ آف تاندلیانوالہ، اک ایہناں دے شہر دی من پسند تے دوجا عبدالحفیظ گجر، دو ای چیزاں تاندلے دیاں مشہور آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے عظیم چٹھہ۔ چل وی چٹھیا ببر شیرا، انج دا، انج دا سوہنا چٹھہ لبھا، جیویں پھلاں والا چھبا۔ میں چن نوں کیویں چٹھہ آکھاں، چن تے ہوندا ڈب کھڑبا۔ ایہہ آ منڈا عظیم چٹھہ، کرنل رستم علی چٹھے دا بھتیجا۔ آ دیکھ ذرا چودھری یاسین چٹھے دا پت، آ دیکھ ذرا چودھری شبیر چٹھے دا بھانجا وی آ، سدھواں والے دا تے شاگرد وی اپنے مامے دا، نعیم چٹھے دا ویر آ، بھائی عرفان ننے چٹھے دا بھتیجا وا منڈا۔ آ گیا میاں احسان گنگا پوریا، چودھری شہزاد گجر 20 چک والے نے پروموٹ کیتا ویر نوں، کمالاں کیتیاں۔ رانا اکرم اکری گنگا پوریا، سردار کاشی ڈوگر گنگا پوریا، آ گنگا پور دا سعید جٹ ورگے برانڈ ویرے۔ تے نمبر کیہدا جی؟ نمبر ڈبل ٹچ تے نمبر ہو گیا پروفیسر عبدالحفیظ گجر دی وسل کے طلحہ چٹھے دا۔ آ گیا کبڈی، ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم ہو گیا جی، ملک نواز صاحب۔ لو جی، ہاف ٹائم دے پوائنٹ دسو ذرا۔ حافظ صاحب، حافظ رضوان عطاری صاحب، رانا داؤد صاحب، رانا اجمل جی اور جناب رانا سمید الرحمان، استاد محمد حسین جی اور بہت شکریہ فوجی آصف صاحب، جنہاں نوں 1000 روپیہ ساڈے واسطے۔ حافظ صاحب، پوائنٹ۔ 17 نمبر آ جی اشتیاق گجر کبڈی کلب دے۔ 18.5۔ او یار تاڑی مارو، 18.5۔ اوئے آہ میلہ پھس گئی فیر۔ حافظ صاحب، آ پہلا میچ تاں چلو جداں دا وی ہویا، باقی سارے سرے لگے آ، باقی سارے گلاں ٹکانے لگیاں۔ ہاں جی، سجاد گجر، دیکھ لا فیر میچ فیر پھسا گئے۔ یاسین جٹ، یاسین جٹا دیکھ لا فیر تیرے یار بلے بلے کرا گئے آ اج رانا۔ ملک نواز صاحب، ساڈے ٹکانے چلو، اللہ پاک نے، مولیاں دا سیزن مک گیا، پر تسیں سانوں لے گئے۔ تسیں لے گئے او تنے چارے جنے۔ سیزن مک گیا مولیاں دا، پر تسیں سانوں اج لے گئے او بھائی۔ ایہہ کھادیاں خوراکاں کم آؤندیاں رہندیاں جی۔ ایہہ خوراکاں اج ای کھانیاں سی ساریاں۔ ایہہ کم آؤندیاں رہندیاں کتے نہ کتے۔ جی او بھائی طاہر گجر۔ او شادے، لنگر بعد چ آ جے۔ شادا بھائی بھکھ لوا رہیا، کہندا کوئی 50-60 کو جیہڑیاں نا روٹیاں اندر ہون۔ جناب، بہت بہت شکریہ ساڈے سید بادشاہ، ایس ویلے ساڈے کھیڈ میدان دا بنے ہوئے شنگار۔ جناب، ساڈے صاحب، جناب دا بہت بہت شکریہ، ساڈے سید بادشاہ صاحبزادے سید علی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور جناب صاحبزادے سید ولی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور بہت بہت شکریہ صاحبزادے سید وصی حیدر شاہ شیرازی قادری قلندری لاہوتی اور جناب ساڈے سید ہادی شاہ گیلانی قادری قلندری لاہوتی آف گوجرانوالہ اور بہت شکریہ آستانہ عالیہ قادریہ قلندریہ قطبیہ اور بہت شکریہ جناب ساڈے رانا زبیر صاحب، جنہاں ولوں پیراں دی آمد تے ساڈے واسطے ڈھیراں محبتاں۔ پیر جی، بہت بہت شکریہ۔ ساڈے سید بادشاہ، ساڈے سراں دے تاج، جناب دا بہت بہت شکریہ۔ اور جناب ملک ایہہ ساڈے شکیل صاحب اور ماسٹر ریاست صاحب، ایہہ ساڈے ماسٹر ریاست علی قادری صاحب، بہت بہت شکریہ۔ لو جی، کبڈی کیری آن کرو ذرا، کبڈی سٹارٹ کراؤ۔ اور ایہہ استاد محمد حسین، رانا فاروق صاحب، ایہہ رانا سمید الرحمن صاحب اور جناب ساڈے رانا داؤد صاحب، بہت بہت شکریہ۔ رانا اجمل جی، سب دا بہت بہت شکریہ۔ اج رانا معظم نگیب ساڈا ویر، دبئی والا ساڈا پروموٹر، ساڈا بھرا، اور میاں ارشد جاپان والے۔ بہت شکریہ، قابل عزت، قابل احترام۔ انشاءاللہ، انشاءاللہ 10 تریک نوں میاں عبدالرحمن، ساڈا لجپال پردھان ویر آ، اوہنے میرے ورگے نکمے واسطے موبائل فون دا مان سمان رکھیا رانا شان شہید کبڈی میلے تے۔ میاں عبدالرحمن ٹک ٹاک دی دنیا دا شہنشاہ، ساڈے علاقے انار چک دا شہزادہ۔ میاں عبدالرحمن جی، لو you تے پورے انار چک دی محبت دا شکریہ۔ لو جی، کبڈی پے گئی نبیل کالی دی۔ چل وی نبیل کالی، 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 کالی۔ جاجی ملک، جاجی ملک، جاجی ملک، جاجی ملک۔ گل نہیں بنی۔ نمبر ہو گیا ہری پور دی دھرتی تے نبیل کالی دا۔ کیہڑا منڈا پاؤگا کبڈی؟ کبڈی پاؤگا دستگیر گھدا۔ چل او گھدیا، روگ پیار دے دل چوں لوکو کڈھنے سوکھے نہیں۔ او سجن ہوندے نشیاں ورگے، چھڈنے سوکھے نہیں۔ ایہہ ویر آ اپنا دستگیر گھدا، دھوڑاں پٹ ریڈر آ۔ دستگیر گھدے نوں جپھا کرنا کتے سوکھا نہیں پیا۔ نمبر ہو گیا دستگیر گھدے دا۔ چل وی عظیم چٹھا، جند جان چٹھے نے سانبھی ہوئی اے۔ ساہ پا، ہائے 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 ہائے۔ کالی تتری کمادوں نکلی، اڈدی نوں باج پے گیا۔ دیکھ یارا، اڈدی نوں باج پے گیا، باج پے گیا۔ آہ باج وی چودھری جمال دین گجر دے پت دی ٹیم دا پے گیا۔ چھوٹا برار کھرن لگا، لیکن نمبر ہو گیا عظیم چٹھے دا، نمبر ہو گیا عظیم چٹھے دا۔ کبڈی کیہنے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ رانے حسنین نے۔ چل راجپوتا، پا کبڈی۔ رانے معظم نقیب دا خرچہ کھیسے چوں ہویا اس میلے تے۔ ہری پور دی دھرتی دا میلہ، ہری پور دا خرچہ ہویا اس میلے تے۔ پورے پنڈ دیاں محبتاں نال آ۔ میاں ارشد جاپان والا وی کہندا پیار کردا۔ کبڈی رانے حسنین دی آ۔ رانے حسنین نوں لگا کمالا نول، کمالا نول، کمالا نول، کمالا نول، کمالا نول، کمالا نول تے رانا، رانا، رانا۔ ہو گیا رانا۔ ایویں نہیں کہندے، رانے نے جو کہہ تا، او کہہ تا۔ رانا معظم نقیب دا میلہ تے رانا پاسے ہو نہیں سکدا۔ آ گیا کبڈی پاؤن واسطے عمر جامی جھنگ والیا۔ آ تیرا ناں اللہ پاک نے چن تاریاں طرح روشن کیتا۔ اللہ دی رحمت ہوئی آ۔ ابرار کھرل 55 برجاں والیا، انجینئر رحیل ناصر دے پنڈ دیا شیر پترا، دھوڑاں پٹ پروگرام چلن ڈیا وا ہری پور دی دھرتی تے۔ آ عزتاں والے لوکاں دی دھرتی، تحصیل جڑانوالے the brand پنڈ۔ تے آ لگا منڈا، دیکھ ذرا منڈا سڑ کے لگا، دوروں لگا تے نمبر ہو گیا رانے حسنین دا۔ لو کبڈی پاؤن واسطے فیر اس ویلے منڈا تیار بر تیار اے۔ ایہہ اوسے دھرتی دا شیر اے اور جتھوں دا ساڈا ویر ساتھوں وچھوڑے پا گیا، حافظ ارسلان اے۔ رب سوہنا جنتاں دے وچ گھر کرے ساڈے چودھری اسلم گجر ہوناں دے صاحبزادے اور یاسین جٹ دے بائی دی کبڈی آ۔ ایہہ میاں شان انور، میاں شان اے، ایہہ اختر۔ پٹھان دا منڈا شیر دیا، سجاد گجر نال محبتاں، پر نمبر ہو گیا ایس ویلے میاں شان دا، نمبر ہو گیا میاں شان دا۔ اور رانا معظم نقیب صاحب کہندے کہ دنیا مطلب خوراں دی، ایتھے پتہ نہ لگے زمانے دا۔ او جتھے اپنے دھوکھا دے جاندے، اوتھے کی اعتبار بگانے دا، اوئے اوتھے کی اعتبار بگانے دا۔ اور کبڈی کالی دی، لو نبیل کالی، کالی نوں کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا کوشش۔ چار شیر کھڑوتے آ کہ تسیں ہاتھی پٹدے ویکھے آ، او پیندے ویکھے نئیں گلاویاں نوں۔ اوئے اسیں کنڈا کڈھن نوں پھردے آں تے تسیں پھردے راضی نامیاں نوں۔ اوئے اسیں کنڈا کڈھن نوں پھردے آں، تسیں پھردے راضی نامیاں نوں۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار، استاد سرفراز گجر اور بھائی آصف گجر۔ آہ میلہ بنا گیا حاجی خان پٹھان، ایہہ پرنس دے شہزادے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ اور کبڈی فیر پاؤن واسطے آ گیا منڈا غلام دستگیر۔ ایس ویلے غلام دستگیر، غلام دستگیر تے ہارون چٹھا، پر ہٹ جا پچھے، ہٹ جا پچھے کہ میں بلا تیز ہوا دا نئیں، تیری چنی نال جاؤں گا، توں میرے پچھے پچھے نسیں گی، میں تیرے ہتھ نہ بلیے آؤں گا، ہاں تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ اور کبڈی پاؤن واسطے وسیم گجر دا یار آ گیا۔ ایہہ یار کہ یاراں نال یاریاں کمائیاں نال جانیاں، او سچے دل نال جو نبھائیاں نال جانیاں۔ آ وسیم چٹھا نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا اشتیاق گجر کبڈی کلب دا۔ کہ پیندی آ دوآبے ول کھپ نی، آ مال زور گجر کبڈی کلب نی، آ مال زور گجر کبڈی کلب نی۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار۔ اور سید بادشاہ دا بہت بہت سارا شکریہ، رانا زبیر جی تہاڈا بہت شکریہ، پیراں دی آمد تے جنہاں لو کھلے مان۔ پر کبڈی پاؤن واسطے منڈا رانا حسنین، چل وی ہیرو کہندے اس منڈے نوں۔ آ گیا منڈا حسنین، حسنین نوں ہن کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش اے۔ چار شیر کھڑوتے آ، آ کنی توں منڈا نکل کے لگا حسنین نوں رانا مہری، رانے نوں رانا، رانے نوں رانا، رانے نوں رانا، اور رانے نوں رانا۔ برادری، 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 کہ جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نئیں پھوکے للکاریاں دا۔ ایہہ رانا معظم نقیب صاحب، رانا سمید الرحمن صاحب، رانا داؤد صاحب، استاد محمد حسین اور ساڈے ایم پی اے صاحب حافظ عثمان عطاری اج لیندے پورا سواد اے۔ اور استاد رانا فاروق، ایہہ ساڈے قابل احترام آ، رانا اجمل جی، سب دا بہت بہت شکریہ۔ کبڈی میاں شان دی۔ آ گیا ایس ویلے یاسین جٹ، تیرا یار کبڈی پاؤن واسطے جی، ابو ہریرہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا چودھری شہزاد گجر 20 چک والا، پروموٹ کردا اس منڈے نوں میاں شان۔ چل وی میاں شان گنگا پوریا، سعید جٹ، تیرا ویر وی لائیو ویکھن ڈیا۔ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ کمالا نول تے میاں شان، کمالا نول تے میاں، میاں، میاں۔ نمبر ہو گیا میاں شان دا۔ پرنس کبڈی کلب 19 چک، چودھری جمال دین گجر دا پت کھڑا۔ او شہزاد گجر وی آیا 20 چک والا۔ 20 چک والیا، ساری زندگی خون دے گھٹیا لوکاں آ تیرے ناں توں سڑدیاں رہنا۔ کم ظرف جو ہوئے کیہڑا شکوہ میسا، بس تہمتاں گھڑدے رہنا۔ او تیرا کی کر سکدے نیں حسد دے مارے، بس کھچاں تے لڑدیاں رہنا۔ ساڈی عزت دا سورج انشاءاللہ ہر حال چ چڑھدیاں رہنا۔ ساڈی عزت دا سورج انشاءاللہ ہر حال چ چڑھدیاں رہنا۔ آ گیا دستگیر کدا، رانے معظم نقیب ورگے برانڈ پروموٹراں دا پنڈ۔ معظم نقیب، دیکھ یارا راجپوتا، کبڈی رانے اشرف دیا شیر پترا۔ آ چٹھا لگا ای میاں برادری دے منڈے نوں۔ میاں ارشد جاپان والا کہندے بلے بلے دا پروموٹر آ، لیکن اک توں ودھ کے اک عزتاں والی دھرتی، ہری پور دا پورا پنڈ۔ کبڈی پاؤن واسطے عظیم چٹھا۔ چل وی چٹھیا، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں آ چٹھا مٹھیاں والے دا برانڈ پت۔ کیہڑا منڈا لگ گیا؟ ابرار کھرل 55 برجاں والا، برجاں والا لگ گیا، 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 برجاں والا لگ گیا۔ انجینئر رحیل ناصر دے پنڈ دا شیر پت۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ بس، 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 آرام سے، آرام سے، آرام سے، بس آرام سے۔ اوہ لگا ابرار سی۔ اوہ ارے آ جا، ارے آ جا۔ او بس او بھائی ٹک جو، ہیلو۔ کچھ نہیں، ہیلو۔ اوئے اوہ آپس چ وڈے پلیئر آ پت، کی ہو گیا تہانوں؟ ہارون۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اوہ وڈے پلیئر آپس وچ لگے، کوئی پرابلم نہیں۔ او بس ویرے بس، جامی شہزادیا۔ ججی بس، بس، بس ویرے بس، چلو جی، چلو ججی ویر جی، بس، بس، بس۔ بس، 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 چلو۔ آہ نکے دیکھو کنے۔ اوہ انٹرنیشنل پلیئر آ، اوہناں نوں کرن دیو جو کردے۔ بس، بس، چلو شروع کرو میچ، میچ شروع کرو، میچ شروع کرو، میچ شروع کرو، میچ شروع کرو۔ شادے مار سیٹی، مار سیٹی۔ رانا اکرم جی شکریہ، گراؤنڈ چ جان دا شکریہ، تے پانی ہاں آپ وی پین the تے سانوں پلاؤن دا شکریہ۔ بس کرو، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، نبڑ گیا کم، نبڑ گیا۔ عظیم آ جا بچے، نبڑ گیا کم، نبڑ گیا۔ آ جا، آ جا۔ چلو جی، چلو۔ ویری گڈ جی۔ او بھائی آصف، راضی آں میں تیرے تے۔ ٹھیک آ ججی، نہ کر۔ Very good. کوئی گل نئیں یار، جامی وی تے عظیم چٹھا دوویں ساڈا فخر آ۔ It's okay. ہاں جی بھا جی۔ بھائی ساریاں نوں دیکھدا جامی شہزادے۔ توں سچا بھرا، باقی ہن فیصلے کمیٹی نے تاں ریفریاں نئیں کر سکدے۔ سانوں نہ کمنٹاں چ گالاں پوائیں، اوتھے کمیٹی نال گلاں کر جا کے۔ ٹھیک ہو گیا۔ او بھائی جان، آہ تیل بام گریس اگر کسے نے لائی اے تے ریفری ستے تے نئیں نا؟ تنے ریفری او بھائی جان، غور کرو ذرا۔ جامی جھنگ والا اعتراض کرن ڈیا۔ جھنگ والیا۔ Very good. اسیں تے ہن کہنا ای آ بھائی، اسیں ہور کجھ کرا نئیں سکدے۔ اسیں کیہڑا معاشقی آں وی اسیں نواؤنا منڈیاں نوں۔ اسیں تے کہنا وا بس۔ پہلوں کمیٹی نے وی ایہی اعلان کرایا سی، جامی شہزادیا، پہلوں کمیٹی نے وی ایہی اعلان کرایا سیگا۔ تے بالکل یار، ہاں، جاپھی کی کرن وچارے، فیر ایہہ وی گل ہیگی نا وی جاپھیاں نے وی، اوہناں دے وی گھر دے ویکھدے ہوندے آ نا، اوہناں نوں وی یار متر اوہناں دے نال آئے ہوندے آ۔ کمیٹی وی کی کرے ہن، کمیٹی نے اپنا ٹورنامنٹ وی کامیاب کراؤنا، منڈے ہٹدے ای نئیں۔ جدوں کی کریے۔ بھائی میں پانی پیتا بس۔ جزاک اللہ، جزاک اللہ۔ بالکل، ایہہ تے thank you بھا جی، بہت بہت شکریہ۔ چلو جی، چلو نبیڑ دیو، میچ شروع کرا لو شہزادے، میچ شروع کرا لو ہن۔ اللہ تے اللہ دے رسول دا واسطہ، بام تیل والا کم مکا دیو۔ کبڈی سچی کھیڈو۔ استاد حفیظ دا پوتا ویکھ لا ترلے پاؤن ڈیا، کہندا تسیں بولو۔ اسیں جیہدے بولے نا، ساڈے سارے ای خلاف آ بھائی۔ آہ بندے بندے دی رن بننا پیندا مائیک پھڑ کے۔ چلو شروع کرو میچ، ہن شروع کرو، نبیڑ دیو کم۔ شروع کرو یار، شروع کرو۔ او میں جاندیاں رساں دا پیکٹ گھر لجانا، بیکریاں بند ہو جانیاں، چھیتی کرو۔ ریویو کاہدا؟ ڈنڈ دا جی۔ آ جا نعمان، ارے آ جا۔ نعمان۔ نومی۔ کیہنے لینا ہن ریویو؟ چلو جی، میچ شروع کرو، میچ۔ لو جی، کبڈی ہو گئی میاں احسان دی فیر اک واری سٹارٹ۔ گنگا پوریا آ گیا چودھری شہزاد گجر، اک کنی تے بریوو کھڑا، کمالا نال کھڑا۔ کیہڑا منڈا لگو گا میاں احسان نوں؟ گنگا پور دے شیر نے ماریا ٹچ۔ بریوو اگے ہویا ای میاں احسان دے۔ بریوو تے میاں احسان، بریوو تے میاں، نمبر ہو گیا میاں احسان دا، نمبر ہو گیا گنگا پور والا۔ ایویں نئیں چودھری شہزاد اپنا ویر کہندا، ایویں نئیں منڈا گنگا پور دا جھنڈا اچا کری جاندا۔ آ گیا کبڈی پاؤن واسطے عمر۔ چل او جامی جھنگ والیا، تیرے باپو نوں اللہ پاک نے اچا مقام دتا سی۔ ایہہ ہاؤس آف ٹیپ شیرے پنجاب دی نمائندگی کردا، مٹھو جٹ عباس بٹ the team دی نمائندگی کردا۔ جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، صاحب کبو تیرا جھنگ والا۔ ویکھ ذرا ملک عبدالرشید دا جھنگ والا، جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا تے عمر۔ نمبر ہو گیا عمر دا، نمبر ہو گیا عمر دا۔ رانا اکرم گنگا پوریا ببر شیر، بہت شکریہ رانا صاحب تہاڈی محبت دا۔ سردار کاشی ڈوگر جی، تہاڈے پیار دا سلام آ۔ رانے دی کبڈی۔ آ گیا رانا حسنین اک واری فیر، چھوٹے پرنس رانے نعیم بابر دا منڈا بھتیجا وا۔ ایہہ آ پوتا شاگرد بابر گجر دا۔ کمالا نال اگے مٹھے والے والا، دو چٹھے کھڑے آ، اک طلحہ چٹھا تے ہارون چٹھا۔ کیہڑا منڈا لگو گا رانے نوں؟ طلحہ چٹھا لگا ای، طلحہ چٹھا تے رانا، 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 رانا چٹھا، رانا چٹھا، رانا۔ نمبر۔ نمبر جاپھی دا جی، نمبر جیہڑا ریویو لیا سی، نمبر جاپھی دا، نمبر جامی جھنگ والے دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے نبیل کالی، کالی سوہنی پوری دا جوان آ منڈا، 188 نلیاں والے دی دھرتی آ۔ اگے چاراں جاپھیاں دے وچوں اک توں اک برانڈ کھڑا آ۔ برجاں والا اگے ویردا ای، برجاں والا ویر گیا، برجاں والا ویر گیا، برجاں والا ویر گیا۔ ہری پور دی دھرتی، رانا معظم نقیب دے میلے تے برجاں والا ویر گیا، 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 ویر گیا۔ کلے چنگے رہندے سی، سہارے مار گئے۔ آ ببر شیرا، اکرم راہی کہندا کلے چنگے رہندے سی، سہارے مار گئے۔ ابرار کھرل کہندا میں اگے کلا ای کھڑاں تے ببر شیر توڑاں پٹدیاں۔ آ گیا دستگیر گھدا، رانا مہر 40 والا، 40 والا بریوو فیر ہو گیا موہرے۔ بریوو تے اج دھوڑاں ای پٹی جاندا، اج تے ٹچ والیاں دھوڑاں ای پٹی جاندا بریوو، بلے بلے ای کرائی جاندا جپھیاں والی۔ بریوو تے دستگیر گھدا۔ ٹائم ٹک ٹک ٹک، نمبر ہری پور دی دھرتی تے دستگیر گھدے دا۔ لو جی، رضوان، رضوان اور کبڈی عظیم چٹھے دی۔ آ گیا فیر کبڈی پاؤن واسطے منڈا عظیم چٹھا کہ پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا، توں تاں لبھدی پھریں ادھار کڑے۔ ایہہ نمبر ہو گیا عظیم چٹھے دا۔ اج میاں ارشد جاپان صاحب، ایہہ جاپان والے ساڈے ویر، آ رانا معظم نقیب دبئی والا ساڈا ویر، کہ ریڑھ لکھ لکھ دی تے جپھا لکھ لکھ دا، آ ویاہ جنہاں چایا، اج 624 ہری پور والے کبڈی کپ دا، اج 624 ہری پور والے کبڈی کپ دا۔ رضوان۔ شہزاد گجر، گجرا، آ کتھے آ گجرا؟ دیکھ یارا، اللہ پاک نے ناں اچا کیتا۔ کبڈی عمر دی فیر ویکھنی اک واری۔ 624 ہری پور، تحصیل جڑانوالے دا عظمتاں والا، عزتاں والا، عزتاں والا پنڈ۔ سرکار حضور غوث پاک دا سجیا ہویا عرس مبارک دا میلہ، ساڈے سیداں دی آمد۔ کبڈی عمر دی، سارا ٹبر گراؤنڈ دے وچ۔ پرے ہو جاؤ ذرا، تھوڑے جیہے بندے پرے ہو جاؤ۔ چودھری جمال دین گجر دا پت آصف گجر نے ٹیم بنائی آ۔ جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا۔ ہائے ہائے، منڈا ڈائی مار گیا، جونٹی روڈ بن گیا منڈا۔ نمبر ہو گیا عمر دا، نمبر ہو گیا عمر دا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ کبڈی پاؤن واسطے آ گیا جٹاں دا پت حسنین رانا۔ چل وی رانا، رانا حسنین آیا ای اک واری فیر۔ رانے حسنین دی کبڈی، بریوو کھڑا اک کنی تے، کمالا نول دوجی کنی تے، وچ دو چٹھے کھڑے آ، دو چٹھے کھڑے آ۔ میں پتر دیس پنجاب دا، پنجابی میرا ناں، مینوں ددھ چنگھایا غیرت دا میری شرماں والی ماں۔ میں ٹردا اس دھرتی تے سینہ تان کے تاں میں پنجابی ہاں، لوکو، میں پنجابی ہاں۔ پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی، کبڈی دا محبوب پنڈ ہری پور، ہری پور دا شہزادہ رانا نعمان صفدر، انٹرنیشنل کبڈی کھلاڑی، اوہدے چاچو دیاں محبتاں۔ رانا معظم نقیب صاحب، ویکھو ذرا، میاں ارشد جاپان والیا، ویکھ ذرا ببر شیرا۔ آ ججی ملک کی کہندا، ججی ملک کی کہندا؟ جو مرضی کہندا رہوے، پروفیسر حفیظ گجر کہندا نمبر کالی دا، نمبر کالی دا، کالی دا، کالی دا، کالی دا، کالی دا، کالی کر کے نمبر کالی دا۔ چل وی میاں احسان، گنگا پور والیا، گنگا پور والیا، تیرے مگر آ دعاواں تیرے ویراں دیاں۔ گنگا پور والیا، آ رانا اکرم گنگا پوریا وی گراؤنڈ دے وچ، سردار کاشی ڈوگر میرا لجپال پردھان ویر۔ آئے، آئے، پرے ہو جا، میاں نوں پھڑن ڈیا ای۔ میاں ہو گیا ای۔ انشاءاللہ، انشاءاللہ، یہ پیاز والے شہزادے ہیں۔ اگلی کبڈی پاؤن واسطے عظیم چٹھا۔ چل وی عظیم چٹھے دی کبڈی ایس ویلے کہ ڈونگھیاں دے تارو سی کنارے مار گئے تے کلے کہنے ٹھیک سی سہارے مار گئے۔ او ویریاں دی نہیں سی سانوں بھورا پرواہ، او سانوں ساڈی جان توں پیارے مار گئے، او سانوں ساڈی جان توں۔ جامی جھنگ والا، جھنگ والا تے چٹھا، جامی جھنگ والا، چٹھا، چٹھا تے جھنگ والا منڈا، چٹھا تے جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، نمبر چٹھے دا۔ ہائے، کہ لا کے تن پیگ بلیے، آ پیندے بھنگڑے گڈی۔ عظیم چٹھیا، منڈے نے بہت عظیم ودھیا کم کیتا۔ آ گوڈے نوں ہتھ لگ گیا، ایتھے گلاں ساریاں مک گئیاں چٹھیا۔ بالکل، بالکل۔ ایہہ یار اک واری جامی دی تے تاڑی مارو یار، کیا وڈا پن اوہنے کر کے، مارو خاں اک واری جامی واسطے تاڑی۔ ایہو جیہے شہزادیاں دی کبڈی نوں بڑی لوڑ آ۔ اور کبڈی پاؤن پاؤن واسطے آ گیا منڈا غلام دستگیر۔ چل وی غلام دستگیر، ایس ویلے کبڈی، کبڈی، کبڈی کردا۔ چل وی سوہنیا، اور آہ ڈبہ نہ مودھا کر دیو۔ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ لو، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار آ گیا، منڈا عظیم چٹھے دا شاگردیا۔ ایہہ وجود ہولا، پر کہندے وی کہ بلے دا بلا نہ ہووے، پر سر تے پھلی ضرور ہوندی آ۔ آ گیا فیر کبڈی پاؤن واسطے منڈا، ایہہ عظیم چٹھے توں لیندا ٹریننگاں، پر کم وڈے کری جاندا کہ کھیڈدا کبڈی منڈا ات کری جاندا آ۔ اوئے اپنے وجود نالوں ودھ کری جاندا آ، اوئے اپنے وجود نالوں ودھ کری جاندا آ۔ پر آہ دیکھ لگدا ہویا زور، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ایس ویلے عظیم چٹھے دے شیر دا۔ اج یاسین جٹ ویر ساڈا بڑا راضی آ گنگا پور والا، سجاد گجر ویر، سعید جٹ گنگا پور والا اور رانا اکرم صاحب اج بڑے راضی آ گنگا پور والے شیر، کیونکہ ایہہ وی اپنے پنڈ ایہو جیہے میلے کراؤندے آ۔ پر اج ہری پور والیاں نے تاں دھانگ جما چھڈی آ۔ اور کبڈی پاؤن واسطے ہیرو آ گیا منڈا رانا حسنین، رانا حسنین۔ رانے حسنین نوں کیہڑا منڈا نکل کے؟ طلحہ چٹھا، چٹھا تے رانا، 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 رانا۔ 30 سیکنڈ دا سماں، 30 سیکنڈ دا سماں کہ اٹھ فریدا ستیا۔ نمبر ہو گیا جی۔ یار اک واری تاڑی مار رانے حسنین واسطے۔ ایدھر ساڈے سید بادشاہ اج پورا لیندے ہوئے کھیڈ کبڈی دا سواد۔ جناب دا بہت بہت شکریہ مرشد جی، ساڈے لجپال۔ اور کبڈی نبیل کالی دی، موہرے چار جاپھی تے گراؤنڈ دے وچ سارا پنڈ۔ کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا اور کیہڑا وچ وج کے میچ خراب کرو گا؟ نمبر ہو گیا ایس ویلے نبیل کالی دا۔ چل وی میاں احسان گنگا پوریا پترا، پا ذرا کبڈی۔ گنگا پور والا میاں احسان، چودھری جمال دین گجر، اوہدے پت دی ٹیم بنائی ہوئی آ، آصف گجر دی، حاجی خان پٹھان دی، چھوٹے پرنس دے شاگرد استاد ججی ملک، ساڈا وڈا وی۔ کی ہو گیا جی؟ ڈبل ٹچ، شادے گھمیار دی وسل کے نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ چل وی ببر شیرا، کبڈی کیہنے پاؤنی آ؟ کبڈی پاؤنی عظیم چٹھے نے، عظیم چٹھے دی کبڈی۔ اگے اک کنی تے کھڑا وا منڈا ابرار کھرل۔ کھرل۔ آ جاندا اک عظیم چٹھا، نمبر ہو گیا عظیم چٹھے دا۔ میچ ہیگا جی اجے؟ کبڈی رہندی آ، کبڈی رہندی آ اجے بھا جی، رہندی آ۔ حافظ صاحب دسن گے بھائی، ہلے رہندی اے کبڈی۔ یار، سارے فیصلہ تے نہ کرن آیا کرو۔ دستگیر کدا، ایہہ لگدا کبڈی آخری آخری لگدی آ، لگدا کوئی اک ادھی رہندی آ۔ اچھا، دگ مار کے آخری آخری آ۔ ایدھر نمبر، اچھا، جدوں دا لنگر دا اعلان کرایا نا پیراں نے شادا، اودوں دا عین اکھاں کھول کے فیصلے کرن ڈیا۔ جیو بھا شادیا۔ ایہہ پیراں نوں ایہہ وی بہت مندا۔ اک کبڈی رہندی اجے، رضوان عطاری دی انگل دسن ڈئی آ۔ چل وی عمر۔ لو جی، میچ مک گیا، کہندے اکو ای کبڈی رہ گئی۔ نہیں جی، بندے باہر، آخری کبڈی، اوتھوں تھوڑے جیہے بندے پوئے۔ عطاری صاحب، سکور کی اے ویر جی؟ آ جاؤ، آ جاؤ تسیں۔ جی فوجی آصف صاحب اور ساڈے ویر رانا سمید الرحمان اور جناب رانا فاروق صاحب۔ لو ایدھر ویکھ ہن آہ کبڈی کی کردی آ۔ ایہہ نمبر فیر منڈا عظیم چٹھے دا شیر، منڈے دا وجود ہولا جیہا عظیم چٹھیا، پر منڈا کمال کری جاندا۔ لو جی حافظ صاحب پوائنٹ دسیو۔ رانا نعمان، میچ شہزادیا بڑے کامیاب ہو گیا۔ پوائنٹ حافظ جی۔ 34 پوائنٹ آ ایتھے آ گجر کبڈی کلب دے۔ لو جی، 36.5 چھوٹے پرنس دے۔ مارو خاں تاڑی اک واری بھائی آصف گجر۔ اوئے حاجی خان پٹھان، فیر میلہ لٹ لیا، میلہ لٹ لیا۔ میچ بہت تگڑے ہوئے، جت ہار مقدر دا حصہ۔ سیمی فائنل دیاں چار ٹیماں ہو گئیاں، نواز باجا کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب، 102 بڈھا چک، 102 بڈھا چک تے پرنس باجے والی ٹیم۔ دوسری ٹیم دا کوئی ایشو بنیا تے باجے دی ٹیم سیمی فائنل چ۔ سیمی فائنل چ چار ٹیماں مکمل ہو گئیاں۔ کل نوں انشاءاللہ کنے وجے میچ سٹارٹ کرنے جی؟ 5 وجے۔ 5 وجے چھوٹے میچ سٹارٹ کرنے آ، 5 وجے۔ 5 وجے چھوٹے میچ سٹارٹ کر دینے آ، کیونکہ ساڈا گورنمنٹ ولوں جیہڑا ایگریمنٹ آ نا 12 وجے دا، تے ساڈے پنڈ قوالی آ اور فیروز دی جیہنے سننی آ جاؤ۔ ہاں جی، اور نومی اک گل ایہہ وی آپاں دس دئیے۔ او لنگر کر کے جایو۔ ٹائیاں پین لگیاں بئی، ٹائیاں پین لگیاں۔ اور نومی ایہہ وی بندیاں نوں دس دئیں وی جیہڑے اج رول چلے نا، کل نوں نہیں چلنے۔ بہت شکریہ جی، ساڈے بھائی حسن گجر صاحب ولوں 1000 روپیہ مان محبت دا، بہت سارا شکریہ دوواں واسطے۔ چلو جی، 1000 تے ہو گیا، 1000 ہی ہو گیا۔ اب مائیک لے لا شہزادے ویرے۔ جی، پروفیسر صاحب، بہت ودھیا اج ججمنٹ کیتی، ساڈا میلہ کامیاب کرایا تسیں۔ چھدا کمار جی۔ ہاں جی، ایتھے کہ؟ اچھا۔ رانا داؤ صاحب، طارق بھٹہ جی، فوجی وسیم جی، رانا فاروق صاحب، میلہ کامیاب ہو گیا تہاڈا۔ انشاءاللہ کل نوں فائنل۔